میدان دے وچ۔ چل بئی کھل سوہنیا پا کبڈی، دیکھ کھڈیا سریر، جم مار مار کے پاؤں گا۔ ادھر ساڈی چار سو 69 دی دھرتی، بیجاں دی دھرتی سانجھ کیتی ہوئی دوناں پنڈاں دے وچکار برہان لکھن برانڈ نام اس دھرتی دا، اللہ پاک سلامت رکھے۔ کراچی تک اپنے چیتیاں نوں لے کے پاکستان دی کبڈی ہر تھائیں پروموٹ کیتی آ۔ اللہ پاک اس برہان لکھن نوں، ساڈے استاد نوں، ساڈے ویر نوں، ساڈے دھاکڑ بھائی نوں اللہ سلامت رکھے۔ اور ایہدے چیتے آسٹریلیا دے وچ بیٹھے، مسقط عمان دے وچ بیٹھے، ساڈے ببر شیر سعودی عرب دے وچ بیٹھے۔ جی ویلکم، جی آیاں نوں ساتھ، بسم اللہ۔ انگار اور ایہدے نال نال جناب چوہدری ارشد ریاض صاحب، ساڈا بگ پروموٹر، ساڈا ہمیشہ پاکستان دی کبڈی نوں پروموٹ کیا اور اک وڈا پروموٹر ساڈا بھائی، ساڈا دھاکڑ ویر، ایہہ رکھے اور ساڈے ہیڈ کوچ صاحب جٹ صاحب اور وڈی سانجھ ایہناں سارے متراں دی۔ بھئی اگلیاں ٹیماں ساڈے پردیساں دے وچ بیٹھے ساڈے متر یار کبڈی نوں لائیو انجوائے کردے آ، کبڈی دے عشق دے راہی اج کبڈی دا سواد لے رہے دوناں ٹیماں دے درمیان اور کبڈی پاؤن واسطے تیار بر تیار۔ چل وی ببر شیرا، کڈھدا کیہنوں کڈھدا، کیہڑا موہرے ہوندا، کیہڑا ساڈی تے کوفی پاؤن دی ٹرائی کردا، اور نکل کے لگ گیا، جام کردا ہے، پا لیا رینچ، پا لیا کنڈا۔ کمال کردا کمال، 30 سیکنڈاں دا ویلا پیتا ہے استاد زاہد جٹ دی وسل وسے گی اور آ گیا ببر شیر کبڈی دے بارے تے جی تے شکیل جی۔ جناب، آل پنجاب کبڈی ٹورنامنٹ، چک نمبر 203، استاد بھولے گجر دے پنڈ۔ میرے استاد مقبول جی، بھائی مقبول جی، ایہہ بڑی سختی نال لانا کہ جناب دی محبت دا بہت شکریہ۔ ایہہ صوفی سکاؤٹ کبڈی کلب، اج کہندے کمی محسوس ہوئے گی استاد صابر دی پوری۔ جناب، پورا چس لیندا پیا ویر طلحہ، میرا ویر طلحہ ویر 31 سرگودھے والا، حال مقیم سعودیہ۔ طلحہ ویر جی کہ پاکستان دے اسیں جوان سوہنے، پاکستان دے اسیں جوان سوہنے، سانوں مان نیں بڑے جوانیاں تے، ماواں پٹھانیاں تے، تے اسیں رہیے نہ رہیے جہان اتے، اچا نشان رہے گا۔ میرے اعلان سن لو فیر غور نال۔ جیہدا پہلا انعام ہے 30,000 روپیہ اور دوسرا انعام 20,000 روپیہ۔ اور ساڈے بگ پروموٹر، ساڈے مہان پروموٹر، ساڈے ہر تھائیں، ہر سنگت، اللہ پاک سلامت رکھے، بھائی مان بھیلے دے نال یاراں ورگے یار ساڈے، اللہ پاک سلامت رکھے۔ چوہدری شفیق گجر لائٹ پٹرولیم والے، ساڈا استاد عمران بھولا، اللہ پاک سلامت رکھے۔ اور کبڈی جیہڑی سمندری دے رولز دے مطابق ہونی آ، تے سارے وی ہم ہمارو ٹیماں بھائی ویٹ نہ کرایا کرو، مہربانی کرو، اسیں 8-9 میچ کراؤنے۔ بہت شکریہ جی۔ چار چار ویراں دی ہن ٹولیاں پا کے بھائی شکیل جی، استاد زاہد جی، ذرا ہن چار چار میچ ہن کریے شروع۔ اور جیہڑے بندے بھائی بن بلائے ذرا ساڈے سٹیج دی زینت بن کے، اینا رش تے ہے نہیں گا، باہروں دیکھ کے بڑا سوہنا ماحول بنیا ہویا، لائٹنگ وی بہت خوبصورت، ساؤنڈ وی، سارا ماحول۔ اور ایہناں دے نال نال ساڈا پنجاب میڈیا نویں ساڈے سوہنا لاہور توں ساڈے، اوہ وی ببر شیر اپڑے ہوئے آ کبڈی دی پروموٹ دے وچ۔ بھائی طاہر جی، اللہ پاک تہانوں سلامت رکھے، بھائی سلامت رکھے۔ جیہڑی پنجاب دی، پاکستان دی کبڈی آ، اوہدے وچ ساڈے ویراں دا اک وڈا ہتھ ہے، اللہ پاک سلامت رکھے۔ اور ہمیشہ بھائی طاہر جی میں گل کردا ہوندا، جیہڑے چینل ہوندے نا، ایہہ بہت ضروری آ اج کل کبڈی واسطے۔ اور جنی کبڈی ایس ٹائم ساڈی پاکستان دی ترقی کر رہی ہے اور جنا کھلاڑی، ساڈے کھلاڑیاں دی قدر، اللہ پاک سلامت رکھے سارا بھاجی۔ ساڈے چینل نے جی پنجابی اپنا جی کبڈی دا یوٹیوب چینل، نال نال پنجابی میڈیا، نال نال کہندے 4U news HD kabaddi YouTube channel. اور بہت شکریہ ادا کردے آں پوری انتظامیہ کمیٹی، جناب چوہدری اسلم لکھن صاحب، جناب دے نال نال چوہدری ہیڈ کوچ جی سیف جٹ صاحب جی، بہت شکریہ۔ نال جناب بلال تسلا جٹ ویر آپ بھائی پورا لیندا پیا لائیو سپورٹ کبڈی دا، پورا جڑ گیا اج دے کبڈی کپ نال لائیو بلال تسلا جٹ ویر۔ اور استاد صاحب جی، استاد صاحب دی کہندے پوری کمی محسوس ہوئی اے اج۔ فوجی سکاؤٹ کبڈی کلب، چک نمبر 208، اور جناب کوچ مولوی نذیر صاحب، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ کریے۔ جی بہت شکریہ جی، عارف ساؤنڈ سسٹم تے عاشق جی، بہت شکریہ، اللہ سلامت رکھے۔ اور میں تہاڈا اپنا ویر نفیس بھٹی، کبڈی کمنٹیٹر، میرے نال میرا ویر شکیل 45 اڈے والا اور ساڈا برانڈ استاد، اللہ سلامت رکھے، پنجاب دی سب توں خوبصورت آواز ملک علی نواز 54 شنکر والا وی ویر اپنے۔ ویلکم جی، جی آیاں نوں، ست بسم اللہ۔ ملک علی نواز صاحب جی، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اج دے سارے کبڈی دے مقابلے، کبڈی دیاں ٹکراں، اج دیاں ساریاں جھڑپاں کبڈی عشق دے راہیں اج انشاءاللہ تعالیٰ اک اک گل بات۔ لکھن جی، اللہ تہانوں سلامت رکھے، اللہ پاک تندرستیاں دیوے، اس دھرتی تے اس دے واسیاں دے وی اللہ پاک سلامتی دے۔ بھائی طاہر جی، قابل احترام ہوندے ہوئے پرسنیلٹیاں جیہڑیاں کھیڈاں نوں آباد کردیاں، گراؤنڈاں نوں آباد کردیاں، ماحول نوں ہتھ ہوندا اے۔ ایہناں کھیڈاں نوں آباد کرن، گراؤنڈاں نوں آباد کرن واسطے، رونق لاؤن واسطے بھائی طاہر جی وڈے ہتھ ہوندے آ۔ اور ساڈے وڈے ہتھ ساڈے عمان دے وچ بیٹھا پروموٹ کر رہیا اس کبڈی نوں۔ ایہہ فٹبالر وی اللہ اک کھیڈ کبڈی دا سدا دیندے جائیے۔ سرگودھے 1 اگست 2025 نوں بہت تگڑا کھیڈ کبڈی دا کپ سجن جا رہیا، کھیڈ کبڈی دا کپ سجن جا رہیا آ۔ سب ویراں نوں کھلے سدے، سارے ویرے پہنچو۔ جناب ساڈے زیر سرپرست جناب اسلم سیکرٹری صاحب اور ساڈا کپتان چھاڈا گجر اور ساڈا ویر جاوید گجر، رحمان گجر، داؤد راجپوت، عمر گجر، سب ویرے پہنچو اور کبڈی دی رونق نوں ودھاؤ جی، بہت شکریہ۔ اور ساڈا خوشی گجر دے پروموٹر اوہ نہیں رہیا۔ آہو، کیا بات آ جی۔ کیہڑی تریک دا؟ 1 لیٹر پٹرول نال مان سنمان کیتا جاؤ گا۔ ایہناں نوں ہور نشہ جیہا ہن لوک۔ تھوڑی جیہی غریب نال کر دو۔ اور ساڈا شہزادہ ویر ایس ویلے باہرلے ملکاں دے وچ بیٹھا، آپ وی ٹاپ the kabaddi دا کھڈاری ساڈے نال لائیو جڑیا ہویا۔ خوشی گجر نوں کدے 125 مان سنمان کردا، کدے 70 مان سنمان کردا۔ ساڈا شہزادہ ویر شرافت گل، ایہہ ناگاں والا ساڈا برانڈ شہزادہ ویر گل۔ اس ویر دی فرمائش۔ کیا کر بیٹھے، اج ایہدی نسل چ گلا وفا کوئی نہیں۔ ایہہ اوہناں نال وفا کر بیٹھے، ایہہ اوہناں نال وفا کر بیٹھے۔ ساڈا برانڈ پروموٹر وی آ ساڈا ویر، ایس ویلے سعودی عرب دے وچ بیٹھا، ساڈا یاراں دا یار گل، ٹاپ the اپنے وقت دا لوہا منواؤن والا ساڈا ویر۔ لو میرے اگلے میچ دی بعد وچ کردے گل۔ ہاں شکیل ویرے۔ جی پہلی ریڈ تے پوائنٹ ہو گیا جی صوفی سخاوت کبڈی کلب، 208 دے کھاتے، لکھاں دے نمبر دا ہو گیا وادھا۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ، بالکل تیار بر تیار، کھڑکائے گا بٹ، کرے گا حملہ۔ کوئی ٹیکنیکل مسئلہ بندا پیا، ٹیکنیکل پرابلم آندی پئی کوئی۔ اور جناب میرا ویر بلال تتلا جٹ جڑ گیا اک میچ نال، کبڈی کپ نال لائیو۔ محمد بلال تتلا جٹ پہلی ریڈ پاؤن واسطے آ گیا جی۔ مہراں دا پت میدان دے وچ، چل پئی عامر مہر پا کبڈی۔ عامر مہر، 48 گابے مالوان دی دھرتی، مقبول گجر کبڈی کلب ولوں۔ آؤ صدقے خطرناک جاپھی، آیا سہیل ببر شیر، علی آزیغ، سہیل ببر شیر، استاد صابر پورا مان کردا اس پت تے۔ آہ دیکھ منڈا کردا پیا بلے بلے، پنڈ 208 اور پوائنٹ ہو گیا جی جاپھی دے کھاتے، لکھاں دے نمبر دا ہو گیا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر بالکل تیار بر تیار۔ چل وی ببر شیرا پا لے کبڈی، چل وی سوہنیا پا کبڈی۔ ایس ٹائم دھرتی ماں نوں متھا ٹیک کے، سوہنے رب نوں یاد کر کے کبڈی پاؤن واسطے تیار بر تیار اے۔ اگے موہرے چار جاپھی، اوہ نکل کے کنی تے لگ گیا منڈا، دیکھ کردا کمال۔ ایس ٹائم ہاں جی استاد شکیل دی وسل دسدی، پوائنٹ ہو گیا جافیاں دے کھاتے، پوائنٹ ہو گیا۔ شان با شریرا، سوہنا شریرا منڈے دے سانبھ کیتی ہوئی۔ آ گیا پپا، ہائے، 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 ہائے۔ او پاکستان آرمی دا کردا کمال، پوائنٹ ہو گیا وڈے۔ اودھر وی پوائنٹ تے ایدھر وی پوائنٹ۔ کہندا جے ایہناں دیاں بندوقاں ہکاں پاڑدیاں مٹیے، تے ساڈیاں کیہڑا مچھر ماردیاں۔ جی بھائی شکیل جی۔ پوائنٹ ہو گیا جی صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے۔ آ گیا فیر استاد صابر فیر سالیا۔ آ چوٹا آ گیا میدان دے وچ۔ آ دیکھ سپانسر شہزاد کلار صاحب آف کویت، نال نال حسن کلار آف سعودیہ۔ آ دیکھ پورا لائیو چس لیندے پئے۔ پر موریا کاکا، اپنا ول کھانا، پٹھے پنگے لینا۔ احمد گجر دیکھ، فیضان گجر کینیڈا والا جڑ گیا لائیو، ٹک ٹک کر کے بیٹ آیا سماں۔ پوائنٹ کہندے جی جاپھی دے کھاتے۔ ویرے تاڑی مارے کدھر یار، پوائنٹ ہو گیا جی جاپھی دے کھاتے، لکھاں دے نمبر دا ہو گیا وادھا۔ ماریا ٹچ، اک واری فیر عامر مہر، عامر مہر نمبر دا کردا ہویا منڈا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ چل گیا عظیم، چل گئی، چل وی ببر شیرا، عظیم گل دا بولیا دھاوا بول پا چلیا۔ استاد شکیل، ہائے ہائے، ایویں نہیں استاد برہان لکھن نے استاد شکیل نوں ہائر کیتا۔ پاکستان دے ٹاپ they وچ استاد شکیل اور آ گیا کبڈی پاؤن واسطے۔ چل وی گجرے دا پتر، وڈی ٹکر سامنے پاکستان آرمی دا۔ دیکھ ایتھے مقابلہ چلدا ہویا۔ ہائے ہائے ہائے۔ ویرے آؤن دے یار۔ آیا مانا پنڈ دوشووالا تے صوفی سکھاوت کبڈی کلب، نمبر دا کر گیا وادھا، مول دی نہیں دا بھنگڑا۔ اور دیکھ سٹار سامنے ایئر فورس والا پورا لائیو سواد کبڈی دا۔ اگلی ریڈ تے چار جاپھیاں نے کرتا حملہ، کیتا اٹیک۔ ایہہ دیکھ جلندا تنزیل گجر، کاکا وچکارے آ گیا مقبول گجر۔ نمبر ریڈر دا، نمبر کبڈی دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چلدی میرا پا کبڈی۔ علی چوہڑا، آ لگے آرمی والا، عتیق برنگ دا چیتا، آیا عبداللہ چوہڑا، عبداللہ چوہڑا تے عامر مہر، عامر مہر، عبداللہ چوہڑا، پوائنٹ ٹھیک ہے جی، عامر مہر دے کھاتے، لکھاں دے نمبر دا ہو گیا فیر وادھا۔ چل وی آ گلاں دا پت، چل وی گلاں پا کبڈی۔ آئے کہندے پیپسی رنگ آ منڈے دا، سوہنا چھانواں شریر آ، سانبھ کیتی آ پوری۔ چل وی ببر شیرا، چھیڑ ہے کیہنوں چھیڑدا، مورے کنڈ کیہنوں کنڈدا، کنڈی توں نکل گیا فیر کاکا۔ ہائے کمال کری جاندا آ۔ تے پوائنٹ ہو گیا آ ریڈر دے کھاتے۔ کہندے اگ گڈی تے بمب ڈرائیور۔ او مانا لگا سی پر اچانک پوائنٹ ہو گیا۔ ہاں جی، ہاں جی، پوائنٹ ہو گیا جاپلین دے کھاتے، پوائنٹ ہو گیا جاپلین دے کھاتے۔ اور اگلی کبڈی پاؤن واسطے تیار بر تیار ہے جی ببر شیرا۔ چل وی چیتیا پا کبڈی۔ سوہنا پولے پولے پمپ کردا ہے ایس ٹائم میدان دے وچ۔ اڑیل گھوڑے والے سٹائل منڈے دے۔ او نکل کے لگا سی 2 نمبر توں پرتے۔ چل وی ببر شیرا، چھیڑ ہاں کیہنوں چھیڑدا، دھیاں سکے۔ چل وی ببر شیرا، چھیڑ ہاں کیہنوں چھیڑدا، دھیاں سکے۔ کبڈی پاؤن واسطے تیار بر تیار ہے۔ چل وی ببر شیرا، آیا کھجور رنگ دا منڈا، آیا عظیم گل۔ ایس ٹائم پورا ماحول پھبیا ہویا کبڈی دا ایس ٹائم بہت سواد اور آ گیا۔ اور کبڈی پاؤن واسطے اک واری فیر آ گیا مہراں دا پتر، پولے پولے پمپ کردا ہویا چھیڑدا۔ اودھر سید قمر شاہ چشتی باکس دے اونر سید قمر شاہ صاحب نے شکریہ۔ اور کبڈی دے بارے تے آ گیا، کبڈی دے بارے آ گیا گلاں دا پتر۔ چل وی گلاں پا ہاں کبڈی ببر شیرا، چھیڑ ہاں کیہنوں چھیڑدا۔ کہ رنگ دیاں ککیاں جتا لین پا دی۔ وانگ دا ویرا، پر چوہڑا جٹ، علی چوہڑا، آ دیکھ سٹار صاحب چوہڑا جٹ، آ پوائنٹ ہو گیا جی فیضان گجر دے کھاتے۔ اج ساڈا کی قصور ہے ویرے؟ پاؤن واسطے فیر اک واری چل وی مدثر سوہنیا پا کبڈی، مدثر دی کبڈی، چار جاپھی مورے۔ اگلی ریڈ تے جی عامر مہر آ گیا، عامر مہر اگے آ گیا جی عبداللہ، عتیق برے دا شیر نال آ گیا جی۔ ایس ٹائم آؤ صدقے فیر اک واری عبداللہ چوہڑا پا صوفی سکھاوت کبڈی کلب فوجی نبیل صاحب۔ آ صدقے، صدقے، صدقے۔ ایویں پھڑی تے بے قصور مجبور گئیاں۔ آف لائن دے کھاتے نمبر ہو گیا جی عبداللہ چوہڑے جٹ دا۔ حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا۔ دل کھڑکایا پٹ، کیتا حملہ چار جافیاں تے۔ پنڈ 208، صوفی سکھاوت کبڈی کلب، نال نال فوجی نذیر صاحب۔ او تنزیل گجر، 48 گابے مالووال، پر پوائنٹ ہو گیا جی ایہہ عظیم گل دا، پوائنٹ ہو گیا جی عظیم گل دے کھاتے۔ لو اگلی کبڈی پاؤن واسطے فیر گبھرو تیار بر تیار، اور آ 2 نمبر توں نکل کے لگا منڈا، پر دیکھ ذرا ہے۔ جیو شیرا، نمبر ہو گیا ایس ویلے سٹاف لائن دا۔ آ جناب ساڈے چودھری وسیم۔ اور بلال لکھن جرمنی والے، اور ساڈا ویر جناب شعیب سندھو صاحب آسٹریلیا والے، شعیب سندھو صاحب آسٹریلیا والے، آ جناب میاں علی عابد سائپرس والے، عمران مانا سعودی عرب والے، آ جناب ساڈے ویر بلال ایہہ سعودی عرب والے، آ جناب فاروق سرو، آ جناب رانا عمران دھاما، ایہہ ساڈے ویر ایس ویلے ساڈے نال پورا لائیو جڑے ہوئے آ۔ اور عدنان فرماؤندے جی، کلا ہتھ کدے نئیں ڈبدا، تاں اک دوجے نوں دھوندا، تے یاراں باجھ محمد بخشا کون کسے نوں روندا، یاراں باجھ محمد بخشا کون کسے نوں روندا۔ ایہہ یاریاں نبھاؤن والے آ۔ ایہہ ساڈے لکھن کبڈی کلب دے پروموٹر، کبڈی کھیڈ کبڈی سمندری دے پروموٹر ایس ویلے ساڈے نال لائیو جڑے ہوئے سب دا۔ اور آہ دیکھ کردا منڈا کمال۔ چھڈو جی، اوہ پہلے ایس دی گل من لو جی۔ ایہہ پالا کھڑا دتا ہن لائن مین جی۔ شندا جیہڑا ساڈا شہزادہ ویر آ کبڈی دا بہت تگڑا، رب سوہنا سلامت رکھے ساڈے شہزادے نوں۔ ایس گبھرو دا وی کہندے 70 موٹر سائیکل نال سنمان ہویا سی استاد برہان لکھن ہوراں ولوں۔ ہاں شکیل ویرے، چھڈ دے موبائل۔ آہ دیکھ فیر پوائنٹ کہندے جی وڈے مانے دے کھاتے، 1 نمبر دا فیر ہو گیا جی وادھا۔ جناب ویر پورا چس لیندا پیا کبڈی دا۔ بلال تتلا جٹ کبڈی دا بگ سپانسر، کبڈی دا بگ پروموٹر جناب بلال تتلا جٹ جڑ گیا ہے سٹیج دی بیک سائیڈ تے جی۔ فیضی لکھن جتھے وی آوے سٹیج دی بیک سائیڈ تے جی۔ ادھر پوائنٹ فیر جی نمبر کہندے کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ 1 نمبر دا فیر کبڈی دا۔ عظیم گل دی کبڈی، عظیم گل، نکھرے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے، سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت، شوق نیں بس یار نواباں ورگے، نواباں ورگے شوق، نواباں ورگے چاء۔ عظیم گل دے کھاتے پوائنٹ۔ صوفی سکاؤٹ کبڈی کلب، استاد صابر حسین، پاکستان۔ دھن دھن والا ماحول۔ چیک نمبر 469 دی دھرتی، حاجی عمران گجر، بلال تتلا جٹ، طلحہ ویر لائیو سعودی والا۔ اور پوائنٹ ہو گیا جی ایہہ فیضان گجر دا۔ فیضان گجر نے کر لیا فیر 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ آئے گا سہیلا، چل وی سہیلیا پا کبڈی۔ چڑھ چڑھ ایڈا بندہ مار مار ہلے۔ پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت ہے ماں دا، پنجاب دا ایہہ لاڑا۔ پڑ وچ کیہڑا ہے تے بھار ایہدا جھلے۔ پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے، نمبر کہندے ریڈر دے کھاتے۔ اور علی راجہ ویر 222 تے، ویلکم جی آیاں نوں، کھلیاں باہاں۔ علی راجہ ویر جی پہلا نال آرمی والے۔ اور پوائنٹ ایہہ مقبول گجر دے کھاتے، 1 نمبر دا فیر ہو گیا جی وادھا۔ لکھاں دے نمبر دا منڈا کردا ہویا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ کبڈی دا عشق یوٹیوب چینل، بہت بہت شکریہ۔ پوری ورت اس کبڈی کپ دی بلے بلے، پوری ورت اس کبڈی کپ دی چرچا، پوری ورت اس کبڈی کپ دی دھن دھن۔ ایہہ ٹیماں دے اعلان، ٹیماں دے پوائنٹ سن لو۔ چیک نمبر 48 گابے مالووال، مقبول گجر کبڈی کلب نمبر 11، چیک نمبر 208 استاد صابر حسین، فوجی نذیر، صوفی سکاؤٹ کبڈی کلب 208 نمبر 23۔ اک واری تاڑی مارو یار ٹکا کے، 11-23۔ جنہوں دوے مولا کہ وتھ سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر، ٹردا سورج نال برابر، دن کیوں لنگھن سال برابر، تے مرشد جے نہ راضی ہووے، مجرا ناچ دھمال برابر، اکھ دا چانن مر جاوے تے نیلا پیلا لال برابر، اکھ دا چانن مر جاوے تے نیلا پیلا لال برابر۔ سہیلا، سہیل آ صابر دا فیورٹ، پنڈ 208، صوفی سکاؤٹ کبڈی کلب دی توپ، بلے بلے، دھن دھن پٹاکے۔ نمبر کنے جی؟ عامر مہر دے کھاتے۔ صدقے منڈا مہراں دا اس ٹائم پاؤندا پیا بھنگڑے، کردا پیا لکھاں دے نمبر دا وادھا۔ طلحہ جڑ گیا لائیو، پر دو پاسے صدقے۔ چھڈو، چھڈو۔ ریفری صاحب کی کہندے پئے نیں؟ نمبر کہندے کبڈر دے کھاتے، نمبر کہندے سہیل ببر شیر دا۔ دوئے پاسے آ گیا فیر مقبول گجر، لاڈ نال کہندے آ جی کھنڈی گجر۔ او تین کڑیاں جافی فیر اک واری ویریا، ویریا، اڑی گناڑی۔ پر ایہہ آ جیہڑا مقبول کھنڈی ہے نا، تقریباً 2015، 16، 14، 13، تقریباً 17 تک پوری میں کہندا دوجی بولدی رہی اس گبھرو دی۔ مقبول کھنڈی، ایہہ 2015 دی 70 ملی سی ایس گبھرو نوں۔ استاد برہان لکھن کہندا اپنے وقت دا، میں کہندا ٹاپ the, جداں ہن عبیداللہ راجپوت دا دور نا، ایڈیاں گجراں دے پت دا دور سی۔ باقی وقت سدا کسے دے اکو جیہا نہیں رہندا، تاں رب ایہہ ساڈے جیہڑے پچھلے کھڈاری، اوہناں نوں یاد رکھنا چاہیدا آ۔ کئی گھر دیاں مجبوریاں توں پچھے ہٹ جاندے آ تے کئی لوکاں دیاں طعنیاں مہنیاں توں پچھے ہٹ جاندے آ۔ تاں ایہناں ویراں نوں وی یاد رکھنا چاہیدا آ۔ مقبول کھنڈی وی ساڈا، ایہہ کہندے اپنے وقت دے وچ پورا لوہا منوایا استاد برہان لکھن۔ اگے میں نا ایہی گل کردا سیگا، کہندا جدوں 70 60,000 دی سی تے 60,000 نہیں سی نا جدوں کسے کول ہوندا، تاں اودوں مقبول کھنڈی دا 70 نال سنمان ہویا سی۔ 203 نوں کھیڈدا سی، 203 نوں کھیڈدا سی نا مقبول۔ ہاں، ایہہ ساڈا شہزادہ آ یار۔ اک واری ایس جوان واسطے تاڑی تے مار دیو، لینا دینا مقدراں دا ہوندا۔ اک واری سمندری والے تاڑی مار دیو۔ ایہہ ساڈے لیجنڈاں دی ذرا قدر کریا کرو، اللہ تہانوں سلامت رکھے۔ ایہہ لیجنڈاں دی آپاں قدر کراں گے تاں ساڈی کبڈی ہور پروموٹ ہووگی۔ مینوں انشاءاللہ امید آ کہ اپنی کبڈی ہور پروموٹ ہووگی جے آپاں اپنے لیجنڈاں دی قدر کراں گے۔ جے ایہناں دی قدر نہ کیتی تاں فیر گل کوئی نہیں ہیگی۔ نہ ہی ساڈے کسے نکے نوں پلیئر the کسے وڈے دا پتہ لگے، نہ کسے چھوٹے دا پتہ لگے، اکو جیہا، اکو رسے سارے بنھے جان۔ تاں کبڈی فیر پاؤن واسطے آ گیا منڈا آ مقبول گجر، اک تجربہ، اک ٹائم the لوہا منواؤن والا مقبول گجر۔ ہائے، آہ دیکھ جوانی، جوانی تے تجربہ، کہ تینوں جدوں جوانی آئی سی، اوئے اسیں ویل پونے اودوں چھڈ تے سی۔ جی یار، اک واری تاڑی تے مارو مقبول کھنڈی دے ناں تے۔ مقبول، بندے جیہنے سیلابے جیہے نا، تیرے لئی ودھ تاڑی ماری جاندے اپنے آپ توں شیرا۔ آہ کبڈی دے عشق راہیں اج پوری دنیا دیکھ رہی آ۔ نواں سپورٹس اوہناں بھائی عثمان، ہاں جی، ایہہ نواں سپورٹس اور ساڈے بھائی قاسم کمبوہ جی آ فور you kabaddi والے، اوہ وی ایس ویلے پوری دنیا دے وچ گل بات کہ کنی گل بات ایہہ دسے دنیا، اپنے بارے تاں اسیں بول کے ہاں گھٹ دسدے، تے کرتا پجامہ دسے ضلع منڈے دا، آہ کھیڈدا کبڈی ایہہ پٹ دسدے، ایہہ کھیڈدا کبڈی ایہہ پٹ دسدے۔ لو اگلی کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار آ گیا کبڈی دے وارے تے جی۔ چل وی فیضان گجر میدان دے وچ آ گیا، گجراں دا پت میدان دے وچ۔ چل وی فیضان گجر میدان دے وچ کرائے گا بلے بلے۔ آصف وکھے خطرناک جاپھی کری کھچ پٹی اور پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے۔ نمبر کہندے ریڈر دے کھاتے جی۔ نمبر کدھر گیا سر جی؟ نمبر جاپھی دا، اوکے ہو گیا جی۔ نمبر کہندے جی سہیل ببر شیر دا، نمبر صوفی سکھاوت کبڈی کلب 208 دے کھاتے۔ اگلی کبڈی کیہڑا منڈا پائے گا؟ کبڈی پاؤن واسطے چل وی مدثر سوہنیا، پا کبڈی، مشکاں جیہا رنگ، کرائے گا منڈا بلے بلے۔ چل وی مدثر، پا ذرا کبڈی، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی مدثر دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی۔ صدقے تاڑیاں مارو یار، گجر آ گیا میدان دے وچ۔ 48 گبے مالوان دی دھرتی ہے جی۔ اک ٹائم سی اسیں توتی بولدی ہوندی سی کبڈی وچ۔ مقبول گجر کہندے آ لاڑنا کھنڈی۔ چل وی گجرا پا کبڈی، پاکستان آرمی نال واسطہ۔ آؤ صدقے، صدقے، نمبر کہندے جی کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا مقبول گجر دے کھاتے۔ اک نمبر دا فیر ہو گیا جی وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ٹائم صوفی سکھاوت کبڈی کلب 208 ولوں۔ چل وی عظیم گل، پائے گا کبڈی فوجی نذیر مان کردا، استاد صابر پاکستان ایئر فورس پورا کردا مان۔ اور نمبر کہندے جی عظیم گل دے کھاتے، لکھاں دے نمبر دا فیر ہو گیا جی وادھا۔ اگلی ریڈ تے فیر منڈا میدان دے وچ بالکل تیار بر تیار۔ استاد برہان دی چھتر چھاویں، زیر نگرانی وڈا کبڈی فلڈ لائٹ میلہ، چار جاپھی مہرے، علی چوڑا جٹ دیکھدا نال کہندے۔ آؤ صدقے، خطرناک جاپھی اک واری فیر پھیریا، پر پوائنٹ کہندے جی فیضان گجر دے کھاتے۔ فیضان گجر نے کیتا اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ جی نواز ویر۔ لو کبڈی پاؤن واسطے مدثر۔ اور چاچا اسلم لکھن بڑی دور بہا دتا ساڈے توں اج، پتہ نہیں کی گل آ۔ آہ رہیا دیکھ مدثر، مدثر دی ریڈ اور کنی توں نکل کے لگا ہویا منڈا کردا کمال، نمبر ہو گیا مدثر دا۔ لو کبڈی پاؤن واسطے آ گیا گجراں دا پت۔ چل وی سوہنیا پا دے کبڈی، آ گیا مقبول گجر۔ ایس ویلے گجر فیر بلے بلے کرائی جاندا آ۔ آہ کہندا نا، ہائے۔ بھا جی، لو جی، ریفری بہت سیانا ساڈا ریفری۔ گل ایہہ رانا شکیل صاحب کہندے وی نمبر جاپھیاں دا۔ نمبر جاسلین دے کھاتے جا جڑیا۔ اگلے واری اگے ہو جی ایہدے۔ لو ادھر فیر کبڈی پاؤن واسطے منڈا آ گیا۔ سوہنا سریر، چل وی چیتیا پا دے کبڈی۔ چل جاپھیاں دے وچوں کیہڑا منڈا نکل کے ڈگ پاؤن دی کردا اے کوشش۔ آہ کنی توں نکل کے لگا منڈا، ماریا پریس منڈے نے۔ آ جاندا ای نچدا ٹپدا، نمبر ہو گیا اس ویلے ریڈر دے کھاتے۔ اور اگلی کبڈی فیر پاؤن واسطے آ گیا منڈا ایس ایم کبڈی دے بارے تے فیضان گجر۔ چل وی گجرا چک دے پھٹا، آ گیا گجراں دا پت۔ چونہاں جاپھیاں دے وچوں کنی دا منڈا نکل کے گجر نوں ڈک لین دیاں کردا کوششاں، پر دیکھ گجر، دیکھ گجر، نمبر گجر دا، نمبر ہو گیا گجر دا۔ اج چاچا اسلم لکھن، ایہہ صاحب بھرا لکھن، چاچا کیوں ساڈے توں دور بھوندا توں؟ چاچا اسلم لکھن، کیوں دور دور رہندے ہو حضور میرے کولوں؟ ایہہ ساڈے نیڑے نیڑے رہیا کر ذرا۔ ایہہ ساڈا پروموٹر لکھن کبڈی کلب دا اک وڈا ناں چوہدری شعیب سندھو۔ چوہدری شعیب سندھو ایس ویلے آسٹریلیا دے وچ بیٹھے ہوئے اور جرمنی دے وچ بیٹھے ہوئے ساڈے ویراں دا وڈا مان آ۔ اٹلی دے وچ بیٹھے ہوئے سائپرس والے بھائی علی آبا جی۔ بھائی، اس توں پہلاں کبڈی کلب دانش گجر کبڈی کلب 48 اور مظہر کبڈی کلب 143، سردار مظہر ڈوگر آ گیا اپنے شیر لے کے۔ سردار مظہر ڈوگر جی، باہر نکل لو، باہر بھائی۔ ہاں جی، باہر آیا کرنا، میں دساں، توں ہنی آ گیا وی شاہد۔ اس توں اتلا میچ استاد برہان لکھن 469 اور وحید گجر کبڈی کلب 217۔ ہائے کہ 13 تے ڈاڈھیاں دے نال پے گیا۔ ہاں، تگڑا مقابلہ۔ اج استاد وحید گجر آیا کہ نہیں؟ ہلے مینوں لگدا استاد وحید گجر نہیں آیا۔ اور برہان لکھن، اج استاداں دے ہتھ بھڑنے آ۔ اور کوچ سیف سہوترا صاحب، سیف سہوترا جی، ویلکم۔ کوچ صاحب، کوچ صاحب، وڈا نہیں پتا۔ جناب اصغر صاحب جی، آہ جیہڑے ٹیماں آ گئیاں نیں، ایہناں نال آپاں لائن تے کر لئیے، ایہہ ڈیل کر لئیے۔ بہت شکریہ۔ ادھر ٹیم کہندے میدان دے وچ بالکل تیار بئی تیار۔ دانش جٹ کبڈی کلب، چیک نمبر 463، ویر گبھرو لے کے میدان دے وچ بالکل تیار بئی تیار۔ چیک نمبر 43 گابے، مظہر ڈوگر کبڈی کلب دا مقابلہ ہریال کبڈی کلب، چیک نمبر 463۔ کبڈی پاؤن واسطے مقبول گجر، گجراں دا پت۔ صدقے، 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 چکے جام کرے گا جاپھی۔ مقبول گجر کر گیا نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے، اک نمبر دا فیر کر گیا وادھا۔ گلا پا کبڈی، عظیم گل میدان دے وچ، استاد صابر پورا کردا مان۔ صوفی سکھاوت کبڈی کلب 208۔ بول وی نذیر صاحب۔ آؤ 2 نمبر تے فیر اک واری منڈا کھلاڑیاں بال مگر باہواں متھ کے مورے 1000 پوائنٹ کہندے جی۔ بھا جی، میں کس تے ماردا؟ دلی نال مہا کھیرے متے سواگت۔ ویرے جنے وی پنجاب دے اتحاد کبڈی کلب دے جنے وی منڈے نیں، موٹر سائیکل سٹینڈ لاگے پہنچ جاؤ۔ موٹر سائیکل سٹینڈ لاگے اتحاد کبڈی کلب پنجاب دے جنے وی ستار غلام دوست منڈے نیں، برائے مہربانی پہنچ جاؤ۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی، پہلی ریڈ تے آ گیا جی۔ صدقے عمر کمبوہ، چل پئی لالا عمر کمبوہ، 43 گابے ڈوگرانوالی، تحصیل سمندری۔ ماریا ٹچ، ویٹاں دی کبڈی چ کہندے توتی بولدی منڈے دی۔ پوائنٹ پگا جی عمر کمبوہ دے کھاتے۔ عمر کمبوہ نے کیتا فیر اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ، فیر بالکل چار بائی چار، خطرناک جاپھی فیر اک واری۔ آ پھاٹک وڈا، 43 گابے ڈوگرانوالی، مظہر ڈوگر کبڈی کلب دا خطرناک جاپھی۔ آ صدقے، صدقے چکے جام، ٹک ٹک کر کے بیت گیا سماں، صدقے منڈا کرا گیا بلے بلے۔ ڈوگراں دا پت، سرداراں دا منڈا، 43 گابے ڈوگرانوالی، مظہر ڈوگر۔ صدقے، صدقے مظہر ڈوگر کبڈی کلب دے کھاتے لکھاں دے نمبر دا ہو گیا جی وادھا۔ جی کبڈی پاؤن واسطے چل پئی، مظہر ڈوگر دا ویر پائے گا کبڈی۔ سردار مدثر ڈوگر کھیڈ میدان دے اندر، نکھڑے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے۔ سوکھی نہیں اے کھیڈ لیاقت شوق نے، بس یار نواباں ورگے۔ پوائنٹ ہو گیا جی سردار مدثر ڈوگر دے کھاتے، اک نمبر دا وادھا۔ دوئے پاسے منڈا میدان دے وچ فیر بالکل چار بائی چار، چل پئی، آ گیا فیر دانش جٹ میدان دے وچ، چل پئی جٹا پا کبڈی۔ دانش جٹ لگا ای دلہ جٹ، صدقے دلہ جٹ۔ آ نمبر ہو گیا جی دانش جٹ دے کھاتے۔ جد لوہا کڈھدا لوہے نوں، فیر بھامڑ مچے چنگیاڑیاں دا۔ راجے کھیڈے حوصلیاں دی جت ہوندی، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ حوصلے جتنے، ہمت جتنی، کبڈی پائے گا جٹاں دا پت زین جٹ۔ چھنکدیاں ڈولیاں چ پیندیاں نہیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ سوہنی پاؤندا پڑ وچ ریڈ مترا، وے توں کوڈی پاؤندے گبھرو نوں ویکھ مترا۔ پوائنٹ کہندے جی زین جٹ دے کھاتے، اک نمبر دا ہو گیا وادھا۔ ہاں، ادھر فیر کبڈی پاؤن واسطے آ گیا گبھرو۔ چل وی آ گیا ایس ویلے اور 443 ڈوگراں دا شیر زید ڈوگر۔ آیو چل، لما قد گبھرو دا کردا کمال ڈوگر، جیو ڈوگر۔ ایہہ سردار مظہر ڈوگر دیاں ٹریننگاں، پر نمبر ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ لؤ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا کمبوآں دا، آیا منڈا عمر کمبوہ۔ ایس ویلے عمر کمبوہ کراؤندا بلے بلے۔ ایہہ پچھلے ٹورنامنٹ لکھاں والے دے وچ وی منڈا بیسٹ ہویا۔ لؤ اج کی کردا آ کمبوآں دا پت۔ چل وی عمر کمبوہ، آؤ دیکھ 2 نمبر توں نکل کے ڈک پاؤن دی کردا کوشش، پر ہٹ جا پچھے، او ہٹ جا پچھے، ہٹ جا پچھے۔ بلے کہ ٹوکنا دا جٹ نئیں شوقین منڈھ توں، ہاں جے توں اڈیاں کریں گی نی میں لے جوں کھچ کے، ہاں نی جے توں اڈیاں کریں گی نی میں لے جوں کھچ کے۔ اور ادھر فیر کبڈی دے وارے اتے آ گیا گبھرو کبڈی پاؤن واسطے۔ آؤ میرے چار کندھاں کھلاریاں، آؤ فیر زید ڈوگر۔ ہائے، نمبر ہو گیا ایس ٹائم ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ اور استاد غلام غوث جٹ، ایہہ ساڈے 50 چک والے، اوہ وی ایس ویلے ساڈے کھیڈ میدان دا شنگار بنے ہوئے آ، استاد غوث جی فیضکا۔ لؤ کبڈی پاؤن واسطے آ گیا، کہندے آ وی بڑے نیاں توں بڑے نیاں، پر چھوٹے نیاں، سبحان اللہ۔ آ گیا سردار مظہر ڈوگر دا نکا ویر۔ ایہہ ماہنے ٹبے رشتے دار رہندے ایس منڈے دے، پر نمبر ہو گیا ڈوگراں دے پت دا۔ ایہہ ماہنا ٹبہ ڈوگراں دا مشہور آ پترا۔ ایہہ جیہڑا لاہور روڈ تے پنڈ آؤندا ماہنا ٹبہ، اوتھے کہندے ایس گبھرو دے رشتے دار رہندے آ۔ کبڈی فیر پاؤن واسطے آ گیا ایس ویلے، آ گیا کبڈی دے وارے تے، آ کھلوتے فیر 443 والا شیر، ماریا ٹچ کہ چیر تاں ہواواں لنگھے زور نال ویکھنا، ایہدی جد کھیڈ تسیں غور نال ویکھنا، ایہدی جد کھیڈ تسیں غور نال ویکھنا۔ اور بھائی دوسری ٹیم دا اک اک نمائندہ ساڈے کولے آ جایا کرے، مہربانی اے۔ حسین جٹ، ہائے جٹ، جی حسین جٹ۔ ایہہ سردار ماسٹر ڈوگر دیاں ٹریننگاں منڈیاں نوں، پر آ جاندا ای حسین، ہائے صدقے جی حسین جٹ۔ جٹ چھڈ دے جی بھائی، بارڈروں پار نہیں فوجی ماری دی۔ نمبر ہو گیا حسین جٹ دا۔ جی بھائی طارق صاحب، پورا چس لیندے پئے کبڈی دا۔ عمر کمو دے وڈے ویر جناب، پوری محبت۔ اگلی ریڈ تے منڈا فیر میدان دے وچ بالکل چار بائی چار۔ ایہہ استاد برہان جی، چونا لواؤ۔ استاد برہان جی، گراؤنڈ دے وچ برائے مہربانی چونا کسے طریقے بچاؤ۔ ایدھر پوائنٹ فیر جی جٹاں دے پت دے کھاتے، نمبر دانش جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ بالکل چار بائی چار۔ نال بگانے گھلاں، بندہ ہووے دلیر جیہا، کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ لالا عمر کمبوہ، عمر کمبوہ نے ماریا ٹچ اور بغیر انرجی ضائع کیتیوں نمبر دا کردا ہویا منڈا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا پنڈ 463 ہریال کبڈی کلب ولوں۔ پائے گا کبڈی نکر تے ٹنڈیا۔ کبڈی، کبڈی، کبڈی والا پا۔ اسیں منن والے بلھے جے، سانوں ٹور نبھاؤنی آؤندی اے۔ اسیں وارث شاہ دے دیوانے، جنہوں بائی تائیں دنیا گاؤندی اے۔ بیلی بندے نیں اج دے نیانے بلیے۔ ایہہ نہیں جاندے کہ کھونڈیا پرانے بلیے۔ آ پرانے کھنڈ کردے کمال۔ نمبر مسد ڈوگر دا، نمبر ہو گیا مسد ڈوگر دا۔ لؤ کبڈی فیر پاؤن واسطے آ گیا ایس ویلے استاد وی آ، وڈا وی۔ ڈوگر، چل وی ڈوگرا پا کبڈی۔ ڈوگر نوں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا اے کوشش کہ بس کر محمد بخشا، ہن روک قلم دا گھوڑا۔ ایہہ زندگی دے دکھ مکنے نہیں، ہن ورقہ رہ گیا تھوڑا۔ آ زندگی دے دکھ مکنے نہیں، آ ورقہ رہ گیا تھوڑا۔ لؤ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا دانش جٹ۔ اور میاں صاحب فرماؤندے جی، دانشمند توں جاہل چنگے، ہاں جیہڑے سکھ دی نیندر سوندے، تے بہتے چتر چلاک محمد اندر وڑ وڑ روندے۔ ہاں بہتے چتر چلاک محمد اندر وڑ وڑ روندے۔ لؤ کبڈی زین جٹ دی۔ چل وی جٹا پا کبڈی، پائے گا کبڈی زین جٹ۔ 2 نمبر تے فیر اک واری پنڈ 463 ہریال کبڈی کلب دا خطرناک جاپھی کردا پیا کمالاں، پر نمبر کہندے اک کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ۔ چل وی جسا کھنڈ جوانا، لگے نہ کنڈ جوانا، پلٹا سوہنیا انج دا ماریں، پئے میدانے ڈنڈ جوانا۔ آ حمزہ ڈوگر، سردار پت چمڑیا، چمڑیا ٹیکنیکل ریفری رانا شکیل، ٹیکنیکل آفیسر فیصل۔ پوائنٹ ہو گیا جی جاپھی دے کھاتے، نمبر جاپھیاں دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا فیر میدان دے وچ منڈا عمر کمبوہ۔ اتلے میچ واسطے ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ۔ لؤ جی، 45 اڈا کبڈی کلب، لالا جعفر کمبوہ کبڈی کلب بمقابلہ اتحاد کبڈی کلب 50 گابے۔ دوویں ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ ریڈی ہو کے۔ لؤ بھئی، جنہوں جنہوں میلہ ودھیا لگا، اک واری پنجابیو تاڑیاں ڈکا میرے برہان لکھن واسطے۔ فیر جنہوں جنہوں میلہ ودھیا لگا، ایہہ برہان لکھن دی تاڑی بندی آ، تاڑی بندی آ۔ دوئے پاسے آ۔ صدقے چکے جان، صدقے۔ پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، نمبر کہندے اوہ ریڈر دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا جی وادھا۔ اگلی کبڈی پائے گا منڈا، فیر میدان دے وچ کرے گا کمالاں، سردار مدثر ڈوگر۔ میت ڈوگر دا کہندے آ بھرا لوکو، جاپھی نکراں چ وڑ جاندے۔ جدوں پاؤندا سردار مدثر ڈوگر ساہ لوکو، سردار مدثر ڈوگر، ڈوگر، ڈوگر۔ پوائنٹ ہو گیا جی سردار مدثر ڈوگر دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ اگلی ریڈ تے منڈا میدان دے وچ کرے گا کمالاں۔ چل وی جٹا پا کبڈی، دانش جٹ دی کبڈی۔ 2 نمبر تے فیر ماریا ٹچ، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ نمبر کہندے سیانے کبڈی کھڈاری دانش جٹ دے کھاتے۔ اگلی ریڈ تے فیر پنڈ 243 ڈوگراں والی، پائے گا کبڈی۔ زین جٹ، چل وی آ گیا جٹاں دا منڈا۔ آؤ کاشی جٹ، آؤ دیکھو زین جٹ، ہائے صدقے نمبر زین جٹ دا، نمبر صدقے زین جٹ دا۔ لو ادھر فیر کبڈی پاؤن واسطے منڈا۔ لو جی ادھر ساڈے استاد رانا شکیل صاحب، آؤ جی رانا صاحب، ماشاءاللہ ساڈے سکور بورڈ تے کھلوتے ہوئے۔ اور جناب اج پوائنٹ ایس ویلے 463 دے پوائنٹ آ 9 اور 143 دے پوائنٹ آ 15۔ ایس ویلے ڈاڈھا مقابلہ۔ او میں صدقے جاواں، ادھر کون آ گیا استاد برہان لکھڑ؟ ایہہ سندھ دے وچ کبڈی لان والا، ایہہ استاد برہان لکھڑ دا اوہ پوترا، جیہنے لے کے نا سمندروں پار جھنڈے گڈے آ۔ ایہہ ساڈا سلیم سیال آ گیا۔ استاد برہان لکھڑ، میں تینوں اگے ایہہ پچھن لگا سی، آیا کہ نہیں؟ مینوں کہندا سیگا آواں گے۔ لے ساڈا اوہ شہزادہ آ، جیہنے لے کے نا اوہ بنگالیاں دے وچ اوہ کی کی ہوندے اوہنوں، کی کہندے؟ اوہ بڑیچے جیہے، بلوچ، اوہ چھتی کے پٹھان، ساریاں دے وچ میں کہندا ایہنے کبڈی واڑ دتی، بڑا انجوائے کیتا کراچی والیاں نے وی۔ میں کہندا بلے بلے کرا دتی۔ ایہہ بہاری وی اوہنوں کہندے نا، ہاں، بڑا انجوائے کیتا اوہناں نے وی۔ ادھر مظہر ڈوگر، نمبر مظہر ڈوگر دا۔ بلدیہ ٹاؤن کہندے کراچی تک کبڈی پہنچائی اس ویر نے۔ ایہہ پنجابیاں دی ماں کھیڈ کبڈی۔ ایہہ سلیم سیال جی، ویلکم جی آیاں، ست بسم اللہ۔ کھلیاں باہاں کھڑے مچے سواگت۔ گراؤنڈ دی وی بنیا رونق، گراؤنڈ دی بنیا رونق۔ ویلکم جی آیاں مار سلیم سیال جی، لو you. دوئے پاسے دیکھ فیر اک واری پوائنٹ کہندے ایہہ کبڈی۔ آؤ جی، ایہہ تسیں بھاویں دی مہمان آ نا، بھاویں شاگرد وی آ، استاد برہان لکھڑ دا۔ نہیں، جو وی آ نا، ٹھیک آ، مینوں لگ گیا تسیں لیا ہو بس۔ آ جناب ساڈے جیہڑے مہمان خصوصی ایس ویلے ساڈے سٹیج دا بن گئے شنگار، جناب چوہدری زین کالو صاحب، سعودی عرب والے، آ جناب چوہدری مظہر جٹ، 200 GB، آ جناب چوہدری واصف کالو صاحب، چوہدری زید کالو، آ جناب چوہدری طلحہ 200 GB والے، ایہہ ساڈے پردھان انشاءاللہ تھوڑی دیر تک ساڈے سٹیج دا بن گئے شنگار۔ جناب دا بہت سارا شکریہ۔ چوہدری زین کالو صاحب، استاد برہان لکھڑ دے مہمان خصوصی، اج دے ساڈے افتتاحی مہمان خصوصی ایس ویلے ساڈے کولے پہنچن گے جناب چوہدری زین کالو صاحب، سعودی عرب دے وچ بیٹھے ساڈے ویر، آ جناب چوہدری مظہر جٹ 200 GB، آ جناب چوہدری واصف کالو صاحب، چوہدری زید کالو، چوہدری طلحہ، ایہہ ساڈے پردھان ایس ویلے بن گئے ساڈے کھیڈ میدان دا شنگار۔ ادھر کبڈی مظہر ڈوگر دے ویر دی، مدثر ڈوگر، چھوٹی عمر دے وچ وڈیاں ملاں مارن والا منڈا ڈوگراں دا۔ آہ 60 کلو بھار تے پوری بلے بلے کرن دا۔ آ گیا منڈا مظہر ڈوگر دا ویر نکا۔ آہ 143 والا شیر، ہائے جیو شیرا۔ نمبر ہو گیا ایس ٹائم مدثر ڈوگر دا، نمبر ہو گیا مدثر ڈوگر دا۔ ایہہ نال نال بائی ٹیکنیکاں وی دسی جاندا آ۔ ادھر استاد برہان لکھڑ دے مہمان خصوصی ساڈے سٹیج دا بن گئے شنگار۔ آیا اوہ کھچ پٹ لئی گبھرو نے تے کھچ پٹ لئی تاں لاؤنی دھانگ مترو، تے داء محنتاں دا ملدے آ کھا کے خوراک مترو۔ جناب چاچا جی اعظم گجر صاحب، ایہہ برہان علی گجر دے والد محترم، ایہناں نے کل اپنے پنڈ وی 39 بہت وڈا کبڈی کپ کروایا۔ ویلکم جی آیاں نوں، استاد اعظم گجر صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ کھلیاں باہاں کھیڈ مچے سواگت۔ اور جناب ساڈے مہمان معزز وی، سٹیج دی بن گئی رفتہ رفتہ رونق، سٹیج دی بن گئی رفتہ رفتہ زینت۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ادھر فیر نمبر، نمبر کہندے کبڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایہہ ریڈر دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ کرے گا کمالا، چار واری چار جاپھی، اوہدے دھاوی نوں ویکھ کے کہن جاپھی، سمجھ گیا تیری ادا راکھا، ساتھوں بچ کے جانا ہے بہت اوکھا، اک وار ہتھ تے لا راکھا۔ او صدقے للکارا، تاڑی، دھکا، زور، اینڈ سرا، سواد آیا نکرا کبڈی کپ۔ پوائنٹ ہو گیا جی ایہہ کبڈر دے کھاتے، نمبر کہندے ریڈر دے کھاتے، نمبر کبڈر دا۔ حاجی عمران صاحب پورا لائیو، میاں حنظلہ لائیو، طلحہ ویر سرگودھے والا، حال مقیم سعودیہ لائیو، بلال تتلا جٹ ویر لائیو۔ پر دوئے پاسے آ ڈوگراں دا پت میدان دے وچ کرے گا کمالا، پنڈ 143، وجا پریشر، پوائنٹ ہو گیا جی سردار مدثر ڈوگر دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی فیر دانش جٹ میدان دے وچ۔ چل پئی جٹا پا کبڈی۔ دانش جٹ نے کیتا اٹیک۔ ہڈ کے سردار مظہر ڈوگر کبڈی کلب ولوں خطرناک جافی اور پوائنٹ کہندے جی سردار کمنڈر دے کھاتے ہو گیا جی۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم دانش جٹ دے کھاتے۔ لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر، ویکھ ویکھ کے پاؤندا پیا کبڈی۔ چار جافی موہرے، کیہڑا منڈا کرائے گا بلے بلے، کیہڑا کرائے گا دھن دھن؟ خطرناک جافی فیر اک واری ہریال کبڈی کلب نال واسطہ۔ بلے بلے کردا پیا منڈا، رانا شکیل رہندا پیا YDF دے نال۔ میلہ نتر والا، میلہ بھرا لکھن دا، میلہ چاچے اسلم لکھن دا۔ آہ پوائنٹ جافی دے کھاتے۔ نمبر کہندے جافی دے کھاتے، نمبر جافی دا۔ ایدھر یاراں دا یار کبڈی کلب، پوری کبڈی ٹیم، پورا انجوائے میچ۔ شیلی گجر ویر، نال نال کہندے پورا ایہہ یاراں دا یار کبڈی کلب، میچ انجوائے۔ لو you, زندہ باد۔ اور پوائنٹ فیر جی اک کمنڈر دے کھاتے، لکھاں دے نمبر دا ہو گیا وادھا۔ جی وڈے ویر۔ لے آ گیا کبڈی پاؤن واسطے منڈا ماسٹر ڈوگر دا ویر، مدثر ڈوگر۔ آ گیا ڈوگراں دا شیر پوتے۔ ایدھر ایس ویلے بھا جی ریفری جی سن لو، کیوں بھجے پھردے اک دوجے دے مگر۔ ہاں جی، او ریفری بہت سیانا، اک واری ریفری دے ناں دی وی تاڑی مار دیو جی، استاد شکیل دے۔ استادا من کے تیری، میں کہندا باز دی اکھ ای لائی پھردا آ۔ ہاں جی، اکھ لال رہندی آ رانے شکیل دی بھائی، اکھ لال رہندی آ۔ کیا بات آ، ریفریاں توں بنا بھائی میچ نہیں کامیاب ہو سکدا۔ کیوں ماسٹر زاہد صاحب؟ ماسٹر زاہد بھائی بہت کھب کے کبڈی دے وچ رہندے آ، تاں نہیں سانوں رسپانس دیندے۔ اور آؤ دیکھ دھاڑ دے منڈے نے رکھیا ہویا ہتھ، آخر گجر صاحب، آؤ دیکھ ایس ویلے دیکھ منڈا کر قابو گیا، چکے کر گیا جام، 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 جام۔ نمبر ہو گیا ایس ٹائم جافی دا، نمبر ہو گیا جافی دا۔ جیو رانا ہاشم، اگلا میچ نہیں پت کھیڈنا، کتے لائن مین دے چکراں چ نہ رہیں ایتھے۔ چھندے، چھندے، کیوں اگلا لفظ گھماؤنا ہن توں میرے کول؟ کیوں رانا حبیب؟ اور آہ دیکھ نکل کے لگا ہویا، کاشی کدھر گیا؟ کاشی جٹ کتھے؟ ایہہ 43 والا کدھر گیا کاشی؟ آہ منڈا دیکھ شریکا پورا پٹ گیا۔ آہ کر گیا، قابو کر گیا منڈا سواری، نمبر ہو گیا جافی دا۔ جے اودھر جپھا تے ایدھر وی ٹھا جپھا، ایدھر وی ٹھا جپھا۔ لو ایدھر فیر کبڈی دے وارے تے آ گیا منڈا، کبڈی پاؤن واسطے منڈا ایس ایم دانش جٹ۔ آؤ جٹ نوں نکل کے لگا منڈا ڈوگراں دا۔ جٹ تے ڈوگر کہ پڑ پے گئے نیں خاناں دے۔ آہ کوڈی دے میدان دے اندر پتے لگدے نیں جاناں دے، آہ پتے لگدے نیں جاناں دے۔ نمبر ہو گیا ایس ٹائم ریڈر دا۔ چل وی اگلی فیر کبڈی پاؤن واسطے آ گیا منڈا زین جٹ۔ چل وی جٹ، آ گیا جٹ۔ آہ ویکھ جٹ کے ہاڑ جیٹھ the what کی ہوندا۔ آہ توں کی جانے، توں کی جانے جٹ کی ہوندا، جیٹھ ہاڑ the what کی ہوندا۔ توں کی جانے جٹ کی ہوندا۔ اگلی ریڈ تے منڈا میدان دے وچ بالکل تیار بر تیار۔ کھڑکایا فیر پتھ ہریال کبڈی کلب، صدقے، صدقے جافی خطرناک۔ اور پوائنٹ ہو گیا جی کمنڈر دے کھاتے، پوائنٹ ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے سردار مدثر ڈوگر پائے گا کبڈی۔ کھیڈ میدان دے اندر کیتا حملہ چار جافیاں اتے، چار توپاں، اک توں اک زہریلا۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ خطرناک جافی، کمنڈر تیز رفتار، پوائنٹ سردار مدثر ڈوگر دے کھاتے۔ پوائنٹ کنے جی؟ کمنڈر دے کھاتے۔ جی ہے، ایدھر ٹر، ٹری نہیں بھائی، ٹری نہیں، بہت مشہور آ لین۔ ہر بندہ دلیر بندہ، خدا دی قسم اے، ہر بندہ، چلو جو وی ہوندا نا، دلیر بھرا آ ساڈا۔ مالک صاحب، ایہہ ٹری نہیں ہن کرنوں ہٹ گیا بھائی، ادھی نمکو کھا جاندے کمنٹر کول کھلوتے۔ مشہور بندہ، ساڈا بھرا آ یار، اللہ تندرستیاں دے۔ لے ایدھر ساڈے مہمان خصوصی اور استاد غلام غوث جٹ، ایہہ ساڈا 50 چک والا کوچ، اک وڈا ناں سمندری دا، اوہ وی ایس ویلے اپنے شیر لے کے آ گیا میدان دے وچ۔ استاد غوث جی، ایہہ ناں ای کافی آ جٹ دا، اپنے شیر لے کے آ گیا میدان دے وچ۔ پر آہ دیکھ منڈا، آہ دیکھ منڈا، آہ جاندا ای نمبر ہو گیا ایس ویلے ریڈر the number چیتے دا، نمبر ہو گیا چیتے دا۔ لؤ جی، میچ گیا مک۔ آ ساڈے ویر ایس ویلے اور استاد غوث جٹ جی اپنے شیر لے کے آئے ہوئے آ میدان دے وچ۔ استاد غوث جی، اک منڈا ایہنوں ماڑا سینڈ کر دیا کرو، آپاں تعارف پورا دے دیا کریے۔ بہت شکریہ۔ اک وڈا ناں آ سمندری دا، استاد غلام غوث جٹ۔ نام ای متراں دا کافی آ کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہوندے آں، سانوں دسنا نہیں پیندا استاد غلام غوث، اسیں کون ہوندے آں۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اتحاد کبڈی کلب 50 کپ دے آ گئے فیصل کمانڈو سب توں پچھے پچھے، وڈی کمانڈاری لے کے میدان دے وچ۔ رانا یونس میدان دے وچ آ گیا جی، اسامہ جٹ آ گیا جی، احمد ببر شیر نال آ گیا جی، رانا مفاد، سبھی کے تگڑا سیٹ میدان دے وچ۔ اتحاد کبڈی کلب 50 کپ دے آ گیا بگا راجپوت، آ گیا صدقے مانا آرمی والا۔ اتحاد کبڈی کلب چک نمبر 50 کپ دے استاد غلام دوست دی پوری ٹیم، سواگت پوری ٹیم دا۔ جی بھائی طاہر، ہاں جی، طاہر گجر ساڈا شہزادہ بھرا آ۔ اور خوشی تے مسکرے صاحب بھرا آ، ٹھنڈی تصویر آئی ہوئی۔ اور بئی کھیڈ کبڈی دیاں پریمیاں واسطے اک، اور کھیڈ کبڈی دیاں پریمیاں واسطے اک بہت تگڑا کھیڈ کبڈی دا کپ دا سدا لے کے آئے آں۔ انشاءاللہ 25 جولائی 2025 بروز جمعۃ المبارک عثمان میموریل کبڈی میلہ شام 4 وجے، ایہہ چک نمبر 139 گاہ تے، ایہہ ساڈے شیراں دی دھرتی تے بہت تگڑا کھیڈ کبڈی دا کپ سجن جا رہیا ساڈے ایس سمندری دیاں شیراں دی دھرتی تے۔ اور جیہڑے چیف آرگنائزر، زیرِ نگرانی ساڈا اک وڈا ناں، ساڈا کبڈی دا وڈا پروموٹر، ساڈے حمزہ ٹریڈرز اینڈ کھڑ ونڈا شاپ نویں سمندری والے۔ آ جناب جیہڑے ساڈے اس ویر موڈھے نال موڈھا جوڑ کے اس میلے نوں ترتیب دین گے۔ میاں صاحب فرماؤندے جی، کلا ہتھ کدے نہیں دھپدا تے اک دوجے نوں دھوندا، تے یاراں باجھ محمد بخشا کون کسے نوں روندا۔ ایہہ ساڈے رانا حمزہ صاحب اور رانا بلال صاحب، آصف نورا جی اور سیف بھلا اور وسیم خوشی گجر، ایہہ ساڈا برانڈ اور میاں طلحہ اور ساڈے چک نمبر 139، ایہہ سعد کبڈی کلب والیاں دا انشاءاللہ کٹاں دے نال مان سنمان وی کیتا جانا۔ ایہہ ساڈے حمزہ ٹریڈرز والیاں نوں، ایہہ ساڈے وڈے پروموٹراں نوں وڈے مان۔ اور ساڈے مہمانِ خصوصی ایس ویلے سٹیج دا بن رہے آ شنگار اور استاد برہان لکھن اپنے پورے چایا کردا پروہنیاں دے جناب دا بہت سارا شکریہ۔ اج دے ساڈے اس افتتاحی مہمانِ خصوصی اور جناب ساڈے مہمانِ خصوصی ایس ویلے سٹیج دا بن گئے شنگار۔ اج 469 دی دھرتی دے شہزادے اج بن گئے پردھان۔ آ گئے ساڈے ایہہ جناب چودھری حسین کالو صاحب دبئی والے، آ جناب چودھری مظہر جٹ، ایہہ ساڈے دوسے والے چودھری واصف کالو صاحب، چودھری زیب کالو اور چودھری طلحہ، ایہہ ساڈے مکھ مہمان اج دے ساڈے بنے ہوئے پردھان۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اج پورے چاء لاڈ کر رہے آ ساڈے ایہہ 469 دی دھرتی دے بنے ہوئے پردھان استاد برہان لکھن۔ آئے ربا میریا، ایدھر ٹک ٹاک the star وی آ منڈا، یاراں دا یار وی آ۔ ایہہ ساڈا نکا ویر ایس ویلے آ گیا ابرار لکھن۔ ابرار لکھن، ویلکم ویر ساڈا، انشاءاللہ گراؤنڈاں دا بہت جلد بن رہیا شنگار۔ رب سوہنا چڑھدی کلا وچ رکھے۔ ٹک ٹاک تے وی پوری چڑھائی ساڈے شیر دی۔ اور ایس ویلے ساڈے مہمانِ خصوصی جناب چودھری حسین کالو صاحب، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایہہ دبئی والے پردھاناں دا وڈا مان اے، وڈیاں محبتاں۔ آ جناب چودھری مظہر جٹ صاحب، آ جناب چودھری واصف کالو صاحب، چودھری زہیب جی، ایہہ ساڈے اج دے بنے ہوئے آ مہمانِ خصوصی۔ ڈھول والیا، تیرا حصہ تیرے تک پہنچ جاندا۔ ہن جیہڑا اوہ ڈھول والیاں نوں پھڑنا ای ڈھول والیا۔ ڈھول والیا، تیرا حصہ تیرے تک پہنچ جاندا۔ او بھاؤ کھلو جا، او کھلو جا، کھلو جا، کھلو جا، کھلو جا۔ او تینوں تیری سس دا واسطہ ای، کھلو جا۔ اور جناب ساڈے مہمانِ خصوصی اج ابرار لکھن اپنے ویراں دے پورے چاء کردا ہویا، جناب ساڈے دبئی والے شہزادے ویر چودھری زین کالو صاحب، ایس ویلے دبئی والے پردھان ساڈے بیٹھے ہوئے مان بن کے۔ آہ جناب چودھری مظہر جٹ، ایہہ 200 چیمٹے والے۔ آہ جناب بہت شکریہ چودھری واصف کالو صاحب، چودھری زیب کالو صاحب۔ میں تاں کوئی نئیں کھلا رہیا جی۔ جیہڑے بھائی وادھو بندے آ، اوہ پھڑا دے یار، نہ جی۔ چیئر تے بیٹھو بھا جی۔ اور ابرار لکھن، ایہہ متر آئے ہوئے آ جناب چودھری صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ساڈے ویر مظہر جٹ صاحب، سواگت۔ جناب چودھری زین کالو صاحب، چودھری زین کالو صاحب، لو you, زندہ باد، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور جناب ساڈے ویر مظہر جٹ صاحب، چودھری واصف کالو صاحب، چودھری واصف کالو صاحب، چودھری واصف کالو صاحب، لو you, جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور جناب چودھری زیب کالو صاحب، چودھری طلحہ صاحب، ایہہ ساڈے 200 GB والے، ایہہ ساڈے اج دے بنے ہوئے آ پردھان، ایہہ ساڈے مہمانِ خصوصی دا بہت شکریہ، وڈے مان محبت دا بہت سارا شکریہ، جناب دا بہت سارا شکریہ۔ اور بہت شکریہ جی۔ جناب دا بہت شکریہ جی۔ ساڈے ویرے جناب ساڈے عزت والے پردھان چودھری مظہر جٹ صاحب، اوہناں ولوں 1000 روپیہ مان محبت ساڈے واسطے پہنچیا۔ چودھری صاحب ویلکم، اور ساڈا ایہہ مان اے، اللہ پاک سلامت رکھے۔ دبئی دے وچ بیٹھ کے کھیڈ کبڈی نال وڈا پیار کرن والا، جناب دا بہت شکریہ۔ چودھری زین کالو صاحب، آہ جناب مظہر جٹ صاحب ساڈے 200 والے، ایہہ 200 GB والے ساڈے شہزادے ویراں ولوں کمنٹری باکس وچ وڈے مان پہنچے۔ چودھری مظہر جٹ صاحب۔ آ تائیوں دل پیا بھنگڑے پاؤندا آ، اج ڈھول خوشی دے وجدے نیں، آ تسیں آئے تاں میلے سج۔ زین کالو صاحب دبئی والے، آ جناب چودھری مظہر جٹ صاحب، ایہہ 200 GB والے، آ جناب چودھری واصف کالو صاحب، چودھری زیب کالو صاحب، چودھری طلحہ صاحب، ایہہ ساڈے ابرار لکھن ویر، ایہہ اج پورا مان ودھاؤن واسطے ساڈے شیر بیٹھے ہوئے۔ آ جناب چودھری مظہر جٹ صاحب ولوں 1000 روپیہ جیہڑا اوہ کمنٹری باکس وچ مان پہنچیا۔ بھائی، ایہناں جالیاں نوں چھڈ دیو، مہربانی کرو، جالیاں نوں چھڈ کے کھلوو ذرا۔ جے اگے وی بڑی محبت نال، بڑے پیار نال اعلان کیتا آپاں کہ کوئی بندہ ایہہ جال جیہڑا لگا ویرے، ایہنوں ہتھ نہ لاؤ۔ برائے مہربانی، آپاں گراؤنڈ دا ماحول نئیں خراب کرنا۔ کر بھائی۔ اور انشاءاللہ 20 جولائی 2025 نوں تے میرے اپنے پنڈ 54 شینکر جڑانوالے دی دھرتی تے بہت تگڑا کھیڈ کبڈی دا کپ سج رہیا۔ انشاءاللہ چار کلب ٹاپ نے حصہ لین گے۔ ایہہ میرے اپنے پنڈ 54 شینکر دی دھرتی، یعنی کہ کل نوں انشاءاللہ چار کلب حصہ لین گے۔ جیہڑے ویر کرا رہے، اپنا ویر آ بابر گجر اور رانا طلحہ مون بھرا ہونی، ایہہ سانجھ دے نال سارے پنڈ دی نال میلہ کرا رہے آ۔ ایہہ امین حلیم ٹاؤن، اس دے وچ میلہ ہونا۔ سب ویراں نوں سدے، سارے ویرے پہنچو۔ لو آپاں ہن میچ سٹارٹ کرائیے۔ استاد عباس جٹ، اک برانڈ ناں اور پوری ہو گئی بلے بلے۔ اج پنجابیاں دی ایہہ کھیڈ کبڈی دا ہوگا سواد۔ اور جناب چودھری مظہر جٹ صاحب، ایہہ سائیں سردار رحمت اللہ علیہ فرماؤندے نیں کہ کتے بول کبلڑا نہ بول بیٹھی، خصم رس جاندے نیں رناں بڑبولیاں دے۔ او کاں کن کھاوے تاں کوئل کھنڈ پاوے، بڑے فرق وا سجنا بولیاں دے۔ تے جیہڑیاں چلن خصم دی وچ رسائی، فیر بھاگ جاگ جاندے نیں اوہناں گولیاں دے۔ پہنچن گئیاں نوں پین سردار کھلے، تے شرماں والیاں نوں ہوٹے نیں ڈولیاں دے، شرماں والیاں نوں ہوٹے نیں ڈولیاں دے۔ ایہہ ساڈے یار بیٹھے ہوئے، جناب دا بہت شکریہ جی۔ ایہہ مظہر جٹ صاحب، ایہہ 200 GB والے، ایہناں شہزادیاں ولوں 1000 روپیہ مان محبت، جناب دا بہت شکریہ، آمد دا بہت شکریہ، آن کے تسیں مان ودھایا۔ اور جناب ساڈے ویر ایس ویلے دبئی والے، ایہہ دبئی والے بھرا وی ساڈے بیٹھے ہوئے۔ ایہہ 74 روپیے دے میرا خیال بہت نا بڑا پیسے۔ 74 کہ 75 روپیے ہو گئے؟ 76، ماشاءاللہ، کرنسی ودھی جا رہی آ۔ ایہہ دبئی والے جناب چودھری حسین کالو صاحب، تہاڈا بہت سارا مان آ، رب سلامت رکھے۔ اوہ کی نا، بھائی طاہر گل کردا سی نا اپنے پاکستان، نئیں کوئی نئیں، ٹھیک آ۔ اوہ گل کردا سی نا پاکستان دا، ایہہ جیہڑے ساڈے باہرلے ملکاں وچ، پردیساں دے وچ بیٹھے نا بھرا، یقین منو، ایہہ میرا خیال آ 95 تک ایہناں ویراں دا میں کہندا تعاون رہیا جس چیز دا کر کے۔ لو جی، 469۔ ویرے کیہڑا کیہڑا سردار؟ 469 217، 469 217۔ ایہہ نئیں، اسیں اگے وی نئیں دین لگے۔ اوکے جی۔ بہت شکریہ جی، 500-500 روپیہ فیر مان آیا، محبت دا بہت شکریہ۔ اگلیاں 69 تے 217، ہاں جی۔ آؤ بھائی، دوویں ٹیماں آؤ ذرا۔ 69 تے 217، بہت شکریہ جی۔ ایہہ ساڈے جناب قابل احترام دبئی والے شہزادے چوہدری حسین کالو صاحب ولوں وی 1000 روپیہ مان پہنچیا۔ جناب دا بہت شکریہ چوہدری حسین کالو صاحب، تہاڈی محبت دا بہت سارا شکریہ، تہاڈے پیار دا شکریہ۔ ایہہ تسیں آن کے ساڈا مان ودھایا۔ ایہہ ابرار لکھڑ ہوراں دے پیار بھرے سدے تے ویر ساڈے پہنچے آ۔ جناب دا بہت شکریہ چوہدری منصور صاحب، تہاڈی آمد دا شکریہ۔ جٹاں دا ایہہ برانڈ ناں اور کالو برادری دے پردھان وی ایس ویلے مان ودھاؤن واسطے پہنچے ہوئے۔ چوہدری واصف کالو صاحب، چوہدری زیب کالو صاحب اور جناب چوہدری طلحہ صاحب، ایہہ ساڈے وڈے ناں آ ایس علاقے دے، کیونکہ ایہو جیہے ویراں دے ایہہ پگاں سجدیاں۔ ہر بندے دے مورھیاں تے پگ نہیں رکھی جاندی۔ ایہہ چوہدری زین کالو صاحب، ایہہ تسیں دیکھ سکدے او وی جال توں پار بیٹھے ہوئے آ تے ایدھر رب نے تہانوں عزتاں بخشیاں، تسیں سٹیج تے بیٹھے ہوئے آ۔ اللہ تہانوں سلامت رکھے۔ ایہہ کرماں والے پت ہوندے آ، ایہہ رب جیہنوں عزتاں دیوے، اوہناں دے سہرے سہرے سجدے آ۔ اج سہرا سجیا ہویا جناب چوہدری زین کالو صاحب ساڈے، ایہہ دبئی والا ساڈا شہزادہ ویر پردیساں دے وچوں کمائیاں کر کے لیا کے ساڈے ایہہ پنجاب دی کھیڈ جیہڑی کبڈی ہے نا، یقین منو ایہنوں چکن والے ساڈے جیہڑے ایہہ پردیسی بھرا آ، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ جے ساڈے پردیسی بھرا نہ نا ہون پاکستان دے وچ، تے ساڈا پاکستان کدوں دا تھلے لگیا ہووے۔ باقی تھلے تاں ہلے وی بتھیرا لگیا۔ باقی اللہ ایہناں نوں سلامت رکھے ساڈے بھراواں نوں، ایہہ جیہڑے پردیساں دے وچ بہہ کے اپنے بھیناں بھراواں توں دوریاں کٹ کے ایہہ ساڈے اس پاکستان دا حصہ بندے، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ ابرار لکھڑ، ایہہ تیرے پیار بھرے سدے تے ویر پہنچے ہوئے آ۔ اللہ پاک ایہناں ویراں نوں سلامت رکھے۔ جناب چوہدری حسین کالو صاحب، آ جناب ساڈے ویر مظہر جٹ صاحب۔ ٹھیک ہے۔ جناب دا بہت سارا شکریہ۔ بھائی ہن اگلیاں ٹیماں، استاد برہان لکھڑ اپنے سر لے کے آ جا، کیونکہ چاچا اسلم لکھڑ اج ساڈے توں دور بیٹھا، کہندا میں جدوں میرا کلب آیا اودوں ہی نیڑے آؤنا آ۔ آ جا ذرا ہن اپنے سر لے کے۔ ایہہ جناب ساڈے چاچا اسلم لکھڑ نیں، ساڈا برانڈ پروموٹر۔ اج استاد برہان لکھڑ دیاں شیراں دیاں گلاں ہون گیاں۔ ایہہ ابرار لکھڑ، تینوں لکھڑ بہت مس کر۔ لو جی، اک واری تاڑیاں مارو یار۔ پہلی ریڈ راجپوت میدان دے وچ آ گیا۔ رانا یونس، چکے جام کر تے جانے کبیر نے۔ آ میاں کبیر، جعفر کلو کبڈی کلب ولوں خطرناک سپر ایس ٹائم کردا پیا ہے کنے کمال۔ گبھرو بنے ہے بے مثال، مان بن کے پنجاں پانیاں دا، وچ ٹردے پاؤندا پیا دھمال۔ کبیر ببر شیر، میاں کبیر، کبیر پوائنٹ ہو گیا جی میاں کبیر دے کھاتے۔ اک نمبر دا ہو گیا فیر وادھا۔ اگلی ریڈ تے آ گیا جی رانا سلیمان میدان دے وچ۔ لو کبڈی پاؤن واسطے آ گیا لالا سلیمان۔ اج لالے دی کبڈی اے، لالے جابر کمبوہ دا شاگرد آ۔ اوئے اڈا 45 والا شکیل دے کہندے منڈا پنڈ دا گبھرو آ گیا۔ آؤ دیکھ ذرا، اج کل کہندے رانا مصعب اور اگلی کبڈی پاؤن واسطے فیر گبھرو ٹر پیا۔ آ گیا منڈا ساما جٹ۔ ایہہ 45 اڈے والیاں نے کھرے ہن قبضہ کبڈی دا کرنا ٹھیکہ لے لیا آ۔ اور آ گیا فیر کبڈی پاؤن واسطے ساما۔ چل وی ساما پا کبڈی۔ اور چوہدری زین کالو صاحب، ایہہ استاد برہان لکھڑ جی، تہاڈے متر آئے ہوئے آ۔ ایہہ چوہدری مظہر جٹ آیا ہویا۔ اج دنیا دیکھدی آ ایہہ کبڈی دے عشق راہیں، ایہہ سپورٹس نویں لاہور راہیں اور فار you kabaddi راہیں اج پوری دنیا دیکھدی آ۔ دوجے پاسے آ گیا جی لالا افاق کمبوہ، افاق کمبوہ آ گیا۔ دھرتی جلدی ٹک ٹک کردا جٹ پاویں ریڈ۔ ٹی پنجابی سورما پتر۔ اب کے 2 نمبر تک ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی۔ جی لالا افاق کمبوہ، لالا افاق کمبوہ کردا ہویا 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ لالے افاق کمبوہ نے کر لیا فیر 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اج برہان لکھڑ دے پنڈ، اج بلے بلے دھن دھن والا ماحول۔ پر دوجے پاسے چکے جام کر گیا منڈا فیر اک واری، اک واری فیر لا گیا کنڈا، پھسا گیا، اڑ گئی گراڑی، لے گیا سٹینڈ۔ اے چھوٹا لالا ظفر کراؤندا پیا منڈا بلے بلے، بلے بلے نی کبڈیے، شاباش شاباش نی کبڈیے۔ کھیڈے تینوں نکا نالے وڈا نی کبڈیے۔ جگ اتے رہن سدا ایہہ چڑھائیاں تیریاں، ایہو رب اگے دعاواں میریاں۔ چوہدری زین کالو صاحب۔ کردا چکے جام۔ او ایدھر کون آ گیا؟ آہ ساڈا شہزادہ ویر آ گیا، کہندے مالک سلامت رکھے۔ سفیان لکھن۔ آ جناب، بہت شکریہ۔ ساڈا ایہہ شہزادہ ویر آ سفیان لکھن اور اوہدے متر پہنچے ہوئے بائی شان، ایہہ 473 بمبا اور کاشی گجر 473 والے اور ہارون ایڈووکیٹ صاحب، ایہہ ساڈے ویر دے متر پہنچے، ایہناں دا سواگت اے۔ لؤ کبڈی فیر پاؤن واسطے آ گیا گبھرو۔ ایس ٹائم چٹے رنگ دی پائی ہوئی آ نکر۔ آ چودھری مظہر جٹ صاحب، میاں صاحب فرماندے بئی چٹی چادر لاہ سٹ گڑیے، تاں پین فقیراں والی لوئی۔ چٹی چادر نوں داغ لگے سی تے پر لوئی نوں داغ نہ کوئی۔ تاں لے چل بلھیا تخت ہزاری، جتھے سیالی میرے نال ڈھوئی۔ سدھو نی مینوں ڈھیڈو رانجھا، تاں ہیر نہ آکھو کوئی، او ہیر نہ آکھو کوئی۔ آؤ دیکھو، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا بائی استاد فرحان لکھن دے شہزادے سیف دی بیک سائیڈ تے آ جاؤ ذرا۔ اور 217 وحید گجر صاحب، آؤ یار، لا میچ میں تہانوں دسدا، ہن نظارہ نہ بجیا تے پیسے آپاں واپس کر دینے ساریاں دے۔ اج جناب چودھری حسین کالا جوڑا پایا، پتا نہیں کیہدی فرمائش تے۔ اج جناب چودھری مظہر جٹ دے۔ آ گیا فیض کمبوہ، لالا فیض کمبوہ میدان دے وچ نکر نکنڈیا ہویا۔ آ پاکستان، آ بگ پنجاب پولیس۔ پوائنٹ ہو گیا کھیڈے لالے فیض کمبوہ نے کر لیا۔ فیر کبڈی کھیڈدے کھیڈدے پورا لیندے وچ آ فیض کمبوہ۔ ایس ٹائم لے گیا سیکنڈ لالا جابر کمبوہ کبڈی کلب ولوں۔ پوائنٹ کمبوہ دی جافی دے کھاتے۔ نمبر ہو گیا جی لالے چھوٹے علی ظفر کمبوہ دا۔ دوجے پاسے آ گیا فیر لالا شلم۔ کبڈی کیتی اللہ توبہ، ماری پتاں تے تھاپی۔ سجنو نمبر لین مچلیا، ڈاڈھیاں دے نال کھین مچلیا۔ رب دے اگے متھا ٹیک کے اچی تھاں تے بہن مچلیا۔ لالے سلیمان نے ماریا ٹچ، نمبر لگادا ہویا منڈا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ جی کبڈی پاؤن واسطے اسامہ جٹ۔ لؤ کبڈی اسامے جٹ دی، چل وی جٹا، چک دے پھٹا۔ آ مظہر جٹ صاحب دی برادری کبڈی پاؤن واسطے۔ چودھری حسین کالو صاحب، اج تے کالے کرتے دے وچ میں کہندا ہیرا ای لگدا آ ایہہ ساڈا سوہنا بائی۔ گٹ تے کالی گھڑی، ہتھ تے آئی فون XS Max, اج تاں ٹوراں ای پھڑیاں جاندیاں۔ ایہہ چودھری حسین کالو صاحب اور کبڈی پاؤن واسطے افاق کمبوہ۔ آ جیہڑے ساڈے مہمان خصوصی عتیق تے عمر بائی، سٹیج the back side تے آؤ ذرا۔ استاد عبدالوحید گجر صاحب بلا رہے آ۔ ایہہ مقابلہ چودھری حسین کالو صاحب، ایہہ لائیو چلنا، پوری دنیا نے دیکھنا۔ ایہہ استاد فرحان لکھن دیاں کندھاں کھیڈن گیاں۔ ایہہ جے گل کیتی جاوے، ساڈے جناب مہمان خصوصی ہر سال بنن والے جناب رانا کاشف صاحب اور رانا آصف صاحب اور ساڈے وڈے بھرا مہر منیر سیال اور کراچی دی دھرتی دا اک انمولا ناں آ کبڈی نوں ودھا کرن واسطے، ایہہ ساڈے استاد ریاض گجر، ایہہ ساڈے پیر محلے والے شہزادے، کراچی دے وچ وڈا ناں کماؤن والے کبڈی، کھیڈ کبڈی دا۔ آ جناب ساڈا ویر مہر سلیم سیال، ایہہ دوواں ویراں دا بہت سانجھ ہوندی اے کھیڈ کبڈی دی۔ آ جناب آ گیا کبڈی پاؤن واسطے فیر منڈا، ایہہ اڈے 45 والا لالا سلیمان۔ لالا، ہائے لالا تلکدا جاندا تے اکھڑدے پیر جاندے، سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا شری کھڑپے دی۔ تے جیویں چلھے رجھدا پانی، بھر بھر اُبلدا۔ راجے کھیلے ویکھ نظارہ، اُڈدی دھدل دا۔ راجے کھیلے ویکھ نظارہ، اُڈدی دھدل دا۔ اُڈدی دھدل دا۔ آ دیکھ نظارہ، پٹاکے، زور، دھکا۔ کبڈی پاؤن واسطے لالا فہد کمبوہ۔ چل وی کمبوآ پا کبڈی۔ لالا فہد کمبوہ، ککڑ کاں کمبوہ، قبیلہ پالدے، قبیلہ پالدا ہویا فہد کمبوہ میدان دے وچ۔ چار جافی لگے۔ رانا مصعب، رانا مصعب۔ پوائنٹ کہندے جی لالے فہد کمبوہ دے کھاتے۔ لالے فہد کمبوہ نے کیتا ہویا لکھاں دے نمبر دا وادھا۔ آ گئے فیر جٹ پت، ادب سنبھالا جٹ، پاسے دے سونے ورگا جٹ میدان دے وچ آ ہویا۔ پنڈ 50، اتحاد کبڈی کلب، استاد منڈا غلام غوث، سمندری کبڈی کمیٹی دے کلباں دا سپر سٹار۔ ماریا ٹچ اور ٹیکنیکل ریفری استاد شکیل، اوہناں دے وسے دا پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ اگلی وار تے فیر رانا سلیمان میدان دے وچ آ گیا۔ چل وی راجپوتا پا کبڈی، لالا سلیمان، سلیمان دی کبڈی، چار جافی۔ کیہڑا منڈا فیر کرائے گا بلے بلے۔ آؤ دیکھنا پینا، دیکھنا پینا۔ ٹک ٹک کر کے بیت گیا سماں۔ صدقے، صدقے پنجاب پولیس والا احمد، احمد پنجاب پولیس، پنجاب پولیس۔ اور پوائنٹ کہندے رانے سلیمان دے کھاتے۔ لالے سلیمان نے کر لیا فیر اک نمبر دا وادھا اپنے اک نمبر دے کھاتے۔ آ گیا فیر ایس ٹائم، چل وی گلا پا کبڈی، محمد وقاص گل۔ آ گیا گل۔ ہاں، 2 نمبر توں گل نوں کیہڑا منڈا ڈگ پاؤن دی کردا کوشش۔ ریفری دا فیصلہ سناں گے۔ گل صاحب، استاد غوث جٹ، آ تیرے شیراں دیاں چڑھائیاں۔ استاد غلام غوث، آ ماں سلیم سیال، ماں منیر سیال، اور رانا کاشف ساڈے سدا بہار پردھان، رانا آصف صاحب، اور استاد ریاض گجر، وڈے دایا خرچ کرن والا، وڈی مایا خرچ کرن والا، کبڈی کھیڈ، کبڈی نال پیار کرن والا۔ آؤ، آؤ، ہائے، نمبر ہو گیا ایس ویلے آفاق کمبوہ دا، نمبر ہو گیا آفاق کمبوہ دا۔ لو آ گیا فیر کبڈی دے وارے اتے۔ ایہہ استاد غوث نے پٹھا چھڈیا دے کے تھاپڑا۔ چل وی سفیان لکھن، آ تیرے یار کتھے گئے؟ ایڈووکیٹ صاحب کھڑے آ، پر آہ منڈا کردا کمال، آہ کر گیا قابو، دیکھ تیرے پنڈ والا شیر۔ آ بھامیا، بھامیا منڈا تکڑا سی۔ ایہہ سارے غوث جٹ دیاں محنتاں آ، ایہہ استاداں دیاں محنتاں بولدیاں۔ ایہہ تے صاحب برہان لکھن لے گیا آکھا جیہڑا اپنے شیراں نوں، کریے گل بات، کیونکہ چودھری زین کالو بیٹھا، چودھری مظہر جٹ، آہ گلاں کر کے، وعدے کر کے پورے کرن والے جٹ بیٹھے ہوئے آ۔ آ لے گیا جیہڑا استاد برہان لکھن اپنے شیراں نوں۔ آؤ، آؤ، ہو، ہو، ہو۔ پوائنٹ، پوائنٹ ہو گیا جی لالے سلیمان دے کھاتے۔ لالا عرفان کمبوہ، چھوٹا جابر، جناب شکریہ۔ نال کہندے وقار کمبوہ، ایس ٹائم فل تال انجوائے۔ نال کہندے جی بلال کمبوہ، پورا چس کبڈی دا۔ اگلی ریڈ تے منڈا فیر میدان دے وچ آ گیا جی، شامہ جٹ۔ چل وی جٹا پا کبڈی۔ غلام غوث دا شیر آ گیا۔ باہر سلیم سیال دیکھ۔ پورا چس کبڈی دا۔ پوائنٹ کہندے جی کبوتر دے کھاتے ہو گیا۔ پوائنٹ ہو گیا جی اسامے جٹ دے کھاتے۔ اگلی ریڈ تے لالا آفاق کمبوہ آ گیا۔ آفاق کمبوہ، لالا آفاق کمبوہ، ٹاپل 45، جابر کمبوہ دا ویرا، صدقے ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی لالے آفاق کمبوہ دے کھاتے۔ لالے آفاق کمبوہ نے کر لیا فیر نمبر دا وادھا۔ چودھری اسلم لکھن صاحب، جناب بہت بہت شکریہ۔ استاد برہان لکھن، استاد سیف جٹ، ویر ابرار لکھن، ٹکٹو سٹار، پورا چس لیندے پئے کبڈی دا، پورا انجوائے۔ اور ادھرلے پاسے فیر دیکھ، فیر دیکھ بھانا ایس ٹائم وی کردا پیا ٹرائی اور پوائنٹ کہندے کبڈر دے کھاتے پوائنٹ۔ نمبر کہندے فیر ایہہ دیکھنا پینا کدھر جائے گا۔ او صدقے۔ ویرے عمر ببر شیر اور عتیق ببر شیر جتنے وی ہے نیں، برائے مہربانی استاد وحیدے نال آ کے رابطہ کرو، استاد وحیدے نال آ کے رابطہ کرو۔ عمر ببر شیر، عتیق ببر شیر جتنے وی ہے نیں، اعلان سندے پئے نیں، برائے مہربانی سٹیج دی بیک سائیڈ تے آ کے، سٹیج دی بیک سائیڈ تے آ کے سارے وحیدے نال رابطہ کرو۔ میں ادھر دیکھ۔ اور ادھر میرے استاد وی آئے ہوئے آ، رانا افضل یاسر صاحب، جتھے وی آ برائے مہربانی سٹیج ول تشریف لے کے آؤن گے۔ رانا افضل یاسر صاحب برائے مہربانی سٹیج تے تشریف لے کے آؤن گے، استاد رانا افضل یاسر صاحب۔ ایہہ نمبر کہندے بلال کمبوہ، ارسلان کمبوہ دے کھاتے، لکھاں دے نمبر دا ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر لالا آفاق کمبوہ۔ پوائنٹ کہندے جی لالے آفاق کمبوہ دے کھاتے۔ اور ادھر فیر کبڈی دے وارے تے رانا افضل یاسر صاحب ہے کتھے گا؟ ماڑا جیہا مینوں کتھے؟ ایہہ چاہ دی پیالی ہووے، نصرت دی قوالی ہووے، پتہ نہیں کتھے گیا۔ لو جی، ایہہ رانا افضل یاسر صاحب کتھے کو لکے بیٹھے آ؟ جے کسے بندے نوں لبھے تاں ساڈے نال ضرور رابطہ کریو۔ جس بھرا نوں رانا افضل یاسر صاحب لبھن، اولو 50,000 روپیہ۔ استاد عبدالحمید گجر صاحب ٹیم لے گیا۔ لو، اگلا میچ سرے دا میچ ہونا آ، کیونکہ دوہاں پاسے استاداں دے ہتھ پینے آ۔ ہلے ہور ہن۔ اچھا، ساریاں چھڈ دینے آ۔ اور پنڈ والیو، میں تہانوں گل دساں، ایہہ جیہڑیاں تہاڈیاں خواہشاں سی نا، عین سامنے جیہڑا پرن ہوئی، ایہہ ابرار رکھن آ رہیا گراؤنڈاں دے وچ، مار رہیا انٹریاں فیر۔ لو رب خیر رکھے، آ رہیا فیر انشاءاللہ۔ ایہہ ساڈا شہزادہ استاد برہان لکھڑ، پچھلے میچ دے میں تہانوں دسیا سی، انشاءاللہ اگلے میچ چ پوریاں دھوڑاں پٹاں گے۔ ایہہ چوہدری حسین کالو صاحب، چوہدری منصور جٹ صاحب۔ ویر ابرار لکھن کہندے آ جے کرائے گا بلے بلے۔ ایتھوں باہر کڈھ دینا۔ جی اگلی کبڈی جی اسامے جٹ دے، پوائنٹ ہو گیا جی اسامے جٹ دے کھاتے، اسامے جٹ دے کر لیا اک نمبر دا وادھا۔ جی پہلے ہاف دی کھیڈ ہوئی مکمل، پہلے ہاف دی کھیڈ ہوئی مکمل۔ ذرا دوواں نے پوائنٹ کی آ۔ مہر سلیم سیال جی، لو you. اور جناب، پوائنٹ this دے ویرے۔ اور ساڈے جیہڑے ہن مہمان خصوصی آ رہے، جناب رانا کاشف صاحب، اور جناب ساڈے ویر مہر منیر سیال صاحب، استاد ریاض گجر صاحب، اور رانا آصف صاحب، اور مہر سلیم سیال، ایہہ ساڈے ہن دے بن کے مہمان خصوصی۔ چوہدری حسین کالو صاحب، تہاڈا وڈا شکریہ۔ اور اج تناں چینلاں راہیں اج پوری گل بات جیہڑی اوہ پوری دنیا دیکھن ڈئی آ، کیونکہ ساڈی کھیڈ کبڈی نوں پروموٹ کرن دے وچ سب توں وڈا ہتھ جے گنیا جاوے تاں ساڈے لائیو کوریج والیاں دا بہت وڈا ہتھ ہوندا آ۔ ایہہ پاکستان دا نہیں، دنیا دے تقریباً دوسرے نمبر تے آؤن والا چینل کھیڈ کبڈی دا اک وڈا پروموٹ دے وچ ہتھ بھائی عبدالرحمن گجر ہونی، بھائی طاہر گجر، ایہہ ساڈے کبڈی دا عشق چینل اور اوہدے نال سپورٹس نواں لاہور، ایہہ ساڈے بھائی عثمان اشرف اور ساڈے فار you news kabaddi والے، ایہہ ساری گل بات اج پوری دنیا دے وچ وکھاؤن لئی۔ میں ہر میداناں دے وچ گل کردا ہوندا بئی ایہناں ویراں نال وی محبت کریا کرو، کیونکہ ساڈی کھیڈ کبڈی نوں پروموٹ کرن دے وچ وڈے ہتھ آ۔ کھڈاریاں دے مان سنمان ہوندے آ، کمنٹیٹراں دے مان سنمان ہو جاندے، ریفریاں دے سنمان ہوندے، پر ہاں جی، کیا؟ میں اوہی گل کرن ڈیا سی، ہور کیہڑا آپاں مجھ لے کے دین لگے سی، ایہناں دی گل کر رہے سیگے۔ ہاں جی، ایہناں دے وی سنمان کرنے چاہیدے آ، کیونکہ چوہدری حسین کالو صاحب، تسیں تاں ودیشاں دے وچ بہہ کے ویکھدے ہونے کبڈی، ہے نا چوہدری صاحب؟ ایہہ دبئی دے وچ بہہ کے ویکھدے نیں نا کبڈی۔ پنجابی جتھے وی پہنچ، اوتھے کبڈی نال تے فیر محبت ہے ہی نا۔ ایہہ پنجابیاں دی اک دلربا کھیڈ کبڈی ہے۔ مالک ساڈی کھیڈ نوں سلامت رکھے، مالک ساڈی کھیڈ نوں ہور ترقی دیوے۔ ایہہ ماں کھیڈ ہے جی۔ اور لالا عثمان ویر آف 469، اس ویر دی بڑی محبت ہے، اس ویر دا بڑا پیار آ۔ لالا عثمان جی، لو you, زندہ باد، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہہ ابرار لکھن دا گوڑھا متر لالا عثمان آف 469۔ اگلی ریڈ تے منڈا فیر میدان دے وچ۔ آؤ صدقے چکے جام، پوائنٹ ہو گیا جی اسامے جٹ دے کھاتے۔ اسامے جٹ نے کر لیا فیر اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے لالا آفاق کمبوہ، چل پئی آفاق کمبوہ، پا کبڈی، آفاق کمبوہ دی کبڈی، آفاق کمبوہ، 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 دیکھنا پینا، لگا فیر اک واری۔ پر پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ ایہہ ساڈے مہمان معظم، مہمان خصوصی، گراؤنڈ دی بن کے رونق، گراؤنڈ دی بن کے رفعت تے زینت۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ ساڈے مہمان خصوصی، مہمان معظم اور آ گئے جناب ساڈا مہر سلیم سیال، اوہناں دے بھائی آ گئے مہر منیر سیال، رانا کاشف صاحب، ایس ٹائم ساڈے بن لگے مہمان خصوصی۔ ویلکم استاد برہان لکھڑ، اج چاواں نال، لاڈاں نال اپنے مہماناں نوں لے کے آ رہے۔ ویلکم جناب استاد ریاض گجر، ایس ویلے کراچی دے وچ بیٹھے لائیو جڑے ہوئے ساڈے نال۔ وڈا ناں کھیڈ کبڈی دا، پیر محل دی دھرتی توں بلانگ کرن والے ساڈے استاد ریاض گجر جی، آ جناب ساڈے رانا آصف صاحب، رانا کاشف، آ کبڈی رانے دی فیر ادھر رانا سلیمان، آ رانا سلیمان۔ بھائی وادھو، بھائی، this is our man۔ جناب ویلکم، ایہہ ساڈے مہمان خصوصی، اوہ گیٹ لاگے نہیں آ گیا۔ جناب دا بہت شکریہ۔ تے سیلانیو، تہاڈا حصہ تہاڈے تک پہنچدا، استاد سیف لکھن صاحب۔ سیلانیو، تہاڈا حصہ پہنچ جاندا، اک منٹ ساڈی وی من لیا کر، تہاڈا حصہ پہنچ جاندا۔ جناب ساڈے اج دے مہمانِ خصوصی جیہڑے پہلے بیٹھے، اوہناں دا وی شکریہ۔ اور جناب رانا کاشف صاحب، مہر منیر سیال، استاد ریاض گجر جی، کراچی دے وچ بیٹھے ساڈے، کتھے گیا استاد رانا افضل یاسر صاحب، انتخاب صحیح کتھے گیا؟ جناب ساڈے ایہہ مہمانِ معظم، مہمانِ خصوصی گراؤنڈ تے بنے رہن کے ویلکم، جی آیاں نوں، بسم اللہ۔ ایہہ مہر سلیم سیال دے وڈے پیرے جناب، ویلکم، جی آیاں نوں، بسم اللہ۔ جناب ویلکم، جی آیاں نوں، بسم اللہ۔ ایہہ ساڈے مہمانِ معظم، مہمانِ خصوصی، ایہناں دی محبت دا بہت شکریہ، ایہناں دے پیار دا بہت بہت شکریہ۔ پر دوجے پاسے آؤ صدقے، صدقے، پر نمبر کہندے اسامے جٹ دے کھاتے، اسامے جٹ نے کر لیا فیر اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ فیر اک واری، کرائے گا بلے بلے۔ چل پئی لالا سلیمان، چل پئی لالا پیور پنجابی، رکھدا ٹھاٹھ نوابی، کسے نوں ہتھ کی پاؤنا، اینے تے ٹور نہ جینا۔ لالا سلیمان، جابر گنو دا چیتا، صدقے، صدقے۔ پوائنٹ۔ اور ادھر کون آ گیا؟ آؤ سمندری آلیو، اک ہور اک وڈا ناں کبڈی دا۔ ہر میں کہندا شخصیت جیہڑی پیار کرن والی آ، ایہہ میرے استاد رانا افضل یاسر صاحب ایس ویلے گراؤنڈ دا شنگار بن رہے آ۔ رانا افضل یاسر صاحب ویلکم۔ لے پنڈ والے اک واری رانا صاحب نوں وی تاڑی مار دیو۔ ایہہ وی اک کبڈی دا بہت وڈا ناں کہ گوشت تتر دا، سہاگا ککر دا تے کٹاپا چھتر دا۔ ایہہ ساڈے استاد رانا افضل یاسر صاحب ایس ویلے کھیڈ میدان دا بنے ہوئے شنگار۔ جی آیاں نوں ست بسم اللہ۔ اور ادھر کبڈی پاؤن واسطے آ گیا فیر افاق کمبوہ۔ چل وی افاق کمبوہ آ گیا کبڈی دے وارے تے۔ اور جناب بہت شکریہ رانا افضل یاسر صاحب، ساڈے استادِ محترم ایس ویلے تشریف لے کے آئے، جناب دا بہت شکریہ۔ اور رانا کاشف صاحب ایس ویلے ساڈے مہمانِ خصوصی بنے ہوئے، مہر منیر سیال اور 445 والے، اور جناب استاد ریاض جی، رانا آصف اور مہر سلیم سیال، ساڈے مہر منیر سیال، مہر سلیم سیال، ایہہ ساڈے وڈے بھرا دی ایس ویلے سٹیج دا بنے ہوئے آ شنگار۔ لو نمبر ہو گیا ایس ویلے فیر ریڈر دے کھاتے، نمبر ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے، نمبر ایس ویلے ریڈر دے کھاتے۔ رانا صاحب۔ لو ادھر فیر کبڈی پاؤن واسطے آ گیا ایس ویلے سلیمان۔ چل وی رانا، ہاں، نمبر ہو گیا جی ایس ویلے ریڈر دا۔ لو ادھر فیر کبڈی پاؤن واسطے آ گیا منڈا۔ چل وی سوہنیا پا کبڈی۔ اور استاد ران لکھن جی، اپنے شہزادیاں نوں لے کے آؤ ذرا، لے کے آؤ۔ اور گلاں باتاں سانجھیاں ہون گیاں جے۔ ایہہ ساڈے استاد رانا افضل یاسر صاحب، اوہ وی قیمتی ٹائم کڈھ کے پہنچے۔ اور مہر منیر سیال صاحب، جناب بہت شکریہ۔ ایہہ ساڈے وڈے بھرا مہر سلیم سیال دے وڈے ویر، ایہہ ساڈے قابلِ احترام آ مہر منیر سیال صاحب اور رانا کاشف صاحب ساڈے ہر واری ایہہ مہمانِ خصوصی بندے۔ جناب رانا آصف صاحب، استاد ریاض گجر جی اور سلیم سیال بھرا ساڈا استاد ریاض گجر، ایہہ پیر مال توں ہی ہے نا؟ ہاں، پیر مال توں ساڈا بھرا۔ اور ادھر فیر کبڈی پاؤن واسطے منڈا ٹر پیا، پٹاں تے ماردا تھاپیاں۔ آ گیا کبڈی پاؤن واسطے منڈا۔ چونہاں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا نکل کے ڈگ پاؤن دی کردا اے کوشش۔ آ جناب بہت شکریہ جی ساڈے چودھری حسین کالو صاحب، چودھری مظہر جٹ صاحب ولوں 1000 روپیہ ساڈے واسطے مان پہنچیا۔ جناب دا بہت شکریہ چودھری حسین کالو صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ۔ آ جیہڑے ساڈے ہن پروہنے بیٹھے، راجپوت برادری دے شہزادے جناب رانا کاشف صاحب، رانا آصف صاحب، آ ساڈے مہر منیر سیال، استاد ریاض گجر، کراچی دے وچ بیٹھے کبڈی نوں پروموٹ کرن والے۔ لو کبڈی پاؤن واسطے آ گیا لالا سلیمان جی، لالا سلیمان۔ آ جناب ساڈے کھیڈ کبڈی دے وڈے پروموٹر۔ ایس ٹائم کوئی آسٹریلیا دے وچ بیٹھا ساڈے لکھن کبڈی کلب دی، آؤن لگا میدان دے وچ۔ پر اوہ نمبر ہو گیا سی رانے دا، نمبر ہو گیا رانے دا۔ نال ساڈے جناب چودھری وسیم ریان صاحب، ایہناں دا بہت وڈا مان آ جناب، بہت شکریہ جی۔ ایہہ چودھری بلال لکھن جرمنی والے، اویس لکھن جرمنی والے، ایہہ ساڈے قابل احترام جناب دا بہت شکریہ۔ اور ادھر کبڈی فیر پاؤن واسطے منڈے نے چٹے رنگ دی پائی ہوئی آ نکر، نکر پائی ہوئی آ چٹے رنگ دی، پر اوہ کالے رنگ دا منڈا، پر نمبر ہو گیا اس ویلے فیر جیہڑا اوہ ریڈر دے کھاتے۔ لؤ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا فاگ کمبو، چل وی کمبوا، آؤ کمبو نوں کنی توں منڈا نکل کے ڈک پاؤن دی کردا اے کوشش۔ چودھری زین صاحب، تہاڈا بہت شکریہ۔ ایہہ ساڈے چودھری زین کالو دبئی والے، اوہناں نوں 1000 روپیہ مان پہنچیا۔ آ جناب ساڈے قابل احترام چودھری مظہر جٹ صاحب، 1000 روپیہ ایہناں ویراں نوں ساڈے واسطے مان پہنچیا۔ اور جیہڑے ساڈے ہن پروہنے آئے، جناب رانا کاشف صاحب، رانا آصف صاحب، اور ساڈا مہر منیر سیال، ساڈے وڈے بھرا، ایہہ ساڈے مہر سلیم سیال دے وڈے ویر، ایس ویلے وی ساڈے سٹیج دا بنے ہوئے آ شنگار۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور جناب بہت شکریہ استاد ریاض گجر صاحب، تہاڈی آمد دا بہت شکریہ۔ تسیں نہیں آئے، تہاڈیاں خوشبوواں ساڈے تک آ رہیاں آ۔ ایہہ کبڈی ایس ویلے لالے سلیمان دی۔ لؤ کبڈی لالے سلیمان دی، آ گیا لالا سلیمان۔ آہ کنی توں منڈا نکل کے ڈک پاؤن دی کردا آ کوشش، کردا چکے چکے جام، چکے جام، چکے جام۔ ایہہ استاد غلام غوث جٹ، آ تیرا شیر چھا گیا۔ نمبر ہو گیا اس ویلے استاد غوث جٹ دے شیر دے کھاتے۔ لؤ اگلی کبڈی دے وارے تے فیر منڈا آ گیا، چٹے رنگ دی پائی آ نکر، منڈے دا نام اسامہ جٹ۔ چل وی جٹ، کہ بھاویں پنڈ دے وچالے چودھری مظہر جٹ صاحب، کہ بھاویں پنڈ دے وچالے چوکی آ، او جٹ اچیاں کماں دا شوقی آ، او جٹ اچیاں کماں دا شوقی آ۔ ایہہ ساڈے جناب چودھری مظہر جٹ صاحب، چودھری حسین کالو صاحب، ایہناں نوں 1000 روپیہ ساڈے پاسے مان پہنچیا۔ اج سوہنا ویر ساڈا چودھری حسین کالو صاحب، ساڈا دبئی والا ویر۔ آ جناب مہر منیر سیال صاحب، رانا کاشف صاحب، رانا آصف صاحب اور مہر سلیم سیال۔ ایہہ ساڈا کراچی تک کبڈی دی میں کہندا دھوڑ اڈاؤن والا ساڈا شہزادہ ویر۔ ایہہ دو بندے آ، اک استاد ریاض گجر، اک فیڈریشن وی کراچی دے وچ بنی سی، مینوں اوہدا وی پتہ آ، پر ہلے اوہناں دا میچ میرا خیال ہلے تک نہیں ہویا۔ تاں ایہہ ساڈے شہزادیاں نے تیسرا چوتھا میچ کنے کرا دے بھلا؟ کیا بات اے، تن میچ۔ پنجاب توں منڈے سدنے، پنجاب توں کمنٹیٹر سدنے، سوکھی گل نہیں۔ تقریباً 10-20 ہزار روپیہ the ticket تے لگ جاندا آ۔ پوائنٹ ویرے دسیو ذرا۔ استاد برہان لکھن، آئے نہیں تیرے شیر۔ اور مہر منیر سیال جی، تہاڈا بہت شکریہ، ساڈے وڈے بھرا آ، رانا کاشف صاحب، رانا آصف صاحب اور استاد ریاض گجر صاحب، ایہہ ساڈے کھیڈ کبڈی دے وڈے پروموٹر، ایہناں دا وڈا مان ہوندا استاد برہان لکھن نال۔ ایہہ کہندے استاد ریاض گجر وی جیہڑا ایہہ وی آیا سیگا، پر ایہہ میچ پچھلے دنیں تہانوں پتہ ہی اے نا، ایہہ 14، 15، 16، 17 تریک دا سیگا۔ اوہ ٹکٹ میں تھوڑی چھٹی سی اے، تے بہرحال اوہناں دا بہت سارا پیار آ۔ ایہہ مہر منیر سیال بیٹھا ہووے یا استاد ریاض گجر بیٹھا ہووے، گل سانوں اکو ہی آ۔ جناب دا بہت شکریہ۔ لؤ ویرے استاد برہان لکھن کبڈی کلب میدان دے اندر رہنا سر۔ لؤ ہن اگلی گل بات، ہر میں کہندا اس سمندری دی دھرتی تے سارے پسند کرن والے آواز۔ لؤ اک واری تاڑی مار دے، لکھن کبڈی کلب آؤن لگا اے میدان دے وچ۔ ایہہ استاد برہان لکھن دے شہزادے۔ آ گیا کہندے عمر، رانا عمر۔ ایہہ ساجد جٹ دی شرٹ پائی پھردا۔ اور جناب بہت شکریہ جی ساڈے مہر منیر سیال صاحب، اوہناں نوں وی وڈے مان ساڈے واسطے، بہت شکریہ جی مہر منیر سیال صاحب۔ لؤ ادھر کدھر آ گئے؟ اور استاد وحید گجر دے شہزادے آ گئے ایہہ 217 والے۔ اور بہت شکریہ جی مہر منیر سیال صاحب، اوہناں نوں 1000 روپیہ ساڈے واسطے مان اپڑیا۔ جناب دا بہت شکریہ۔ لؤ پنڈ والے اک واری تاڑی تے مار دیو ذرا۔ اور چاچا اسلم لکھن، چودھری خیال سندھو آسٹریلیا والیو، آ تہاڈے شیر آ گئے آ۔ آ گیا رانا عمر، رانا ہاشم میدان دے وچ۔ آ گیا وسیم خوشی گجر، آ گیا اوئے آ گیا کہندے استاد فرحان لکھن، آہ تیری دوجی بانہہ آ گئی آ۔ ایہہ آ گیا کہندے ابرار لکھن میدان دے وچ، استاد سیف لکھن، اور آ گیا فیر کلب رانا باسط میدان دے وچ۔ آہ جناب ساڈے ویر بیٹھے ہوئے، ایہہ چودھری اسلم لکھن جی، چودھری ارشد ریاڑ صاحب، آہ جناب چودھری ندیم ریاڑ UAE والے، اور اویس لکھن جرمنی والے، بلال لکھن جرمنی والے، سفیان لکھن، ایہہ 469 والے، شعیب سندھو آسٹریلیا والے، شعیب سندھو آسٹریلیا والے، آہ ساڈا سوہنا ویر چودھری وسیم ریاڑ، آہ پورا پیار کردا اس کلب دے نال، ایہہ پوریاں محبتاں کردا۔ مہر سلیم سیال وی بھائی فیر پہلوں ایہہ استاد برہان لکھن دا شاگرد سی۔ ایہہ مہر منیر سیال صاحب ساڈے بھرا نیں، میں کہندا وی سمندروں پار جھنڈے گڈے ہوئے ساڈے شہزادے نیں، رب سلامت رکھے۔ ایہہ ساڈے ویر مہر منیر سیال ہوراں دا ویر آ، ساڈا مان آ استاد برہان لکھن دا شہزادہ۔ اویس لکھن جرمنی والے، بلال لکھن جرمنی والے، شعیب سندھو آسٹریلیا والے، شعیب سندھو اور میاں علی عابد سائپرس والے، امرار مانا سعودی والے اور بلال سعودی والے اور فاروق سرویا صاحب اور رانا نجیب الرحمن سعودی عرب والے، رانا یاسر عمان والے اور رانا عدنان دھانی اٹلی والے، ایہہ ساڈے پروموٹر۔ اور اگلی گل بات ہور کرن گے اوہ ساڈے استاد جناب رانا افضل یاسر صاحب۔ ہیلو۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کہ اول حمد ثنا الٰہی تے جو مالک ہر ہر دا، اس دا نام جتارن والا کسے میدان نہیں ہردا۔ شروع دے ناں توں میں گل کرنا چاہنا تے سب زندگی دے مسئلے میں حل کرنا چاہنا۔ جو لارب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے، میں منگاں جے تھوڑا اوہ دیندا رجا اے۔ تے مینوں تے ساگر بس اینا پتہ اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے، اوہ جگ دا خدا اے، اوہ سب دا خدا اے۔ تے اکو ای شے دے رب سچے نے رکھ چھڈے دو ناں، عرشاں اتے جنت سانول، دنیا دے وچ ماں، عرشاں اتے جنت سانول، دنیا دے وچ ماں۔ تے عیباں والیاں دے ربا عیب کجیں، تینوں یار دے یاراں دا واسطہ ای۔ تے روندی رہی سکینہ جتھے ٹیک لا کے، تینوں اوہناں دیواراں دا واسطہ ای۔ تے سوہنے پردے کجاوے مدینے نوں جو، اوہدی سوہنی سواری دا واسطہ ای۔ تے جنے نیزے دی نوک تے قرآن پڑھیا، اس کربل دے قاری دا واسطہ ای۔ اج چک نمبر 469، گابے دی دھرتی، تحصیل جڑانوالہ، ضلع فیصل آباد، لہندا پنجاب، پاکستان، پرانا ضلع لائلپور دی دھرتی۔ بہت ہی ودھیا، ایہہ لائلپور دی دھرتی تے بہت ہی سجیا ہویا کبڈی دا کپ تحصیل سمندری دے وچ چک نمبر 469 گابے دی دھرتی تے مقابلہ ہون جا رہیا۔ چک نمبر 217 گابے، استاد وحیدہ گجر شاہ دے ٹائیگر دے استاد دیاں گلاں ہون جا رہیاں اور دوسری سائیڈ تے استاد برہان لکھن ایدھر کبڈی پاؤن واسطے۔ چل وی وحیدہ گجر کبڈی کلب ولوں منڈا کبڈی، کبڈی الاپ دا۔ اوہ دے ماریا ٹچ زاہد پالے نوں تے نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ ایدھر جٹ دی پے گئی ریڈ اودھر سٹیج تے۔ اج میرے ویر ساڈے علاقے دے سر کڈھویں نام مرزا مآب جناب چودھری زین کالو صاحب، چک نمبر 198 گابے، دبئی والے، بہت بہت دھن واد کہندے آں، جی آیاں نوں جی۔ بسم اللہ، اللہ دی ساری سنگت دے وچ چودھری مظہر حسین جٹ 200 گابے، فخرِ سمندری، فرزندِ فیصل آباد، تشریف آوری دا شکریہ۔ اور چودھری واصف جٹ 200 والے، چودھری طلحہ جٹ، چودھری زیب جٹ جی، بہت بہت تھینکس، زندہ باد۔ ایدھروں آ گیا منڈا میدان دے وچ، استاد سیف جی ویلکم، استاد برہان لکھن جی بہت بہت تھینکس، زندہ باد جی۔ اور کبڈی دا بہت ہی ودھیا ایہہ ہر سال میلہ ترتیب دیندیاں دیندیاں ایتکاں ماشاءاللہ وڈے ہی کم کر چھڈے آ۔ ایتکاں کہندے اودھر تے خوشی گجر ڈکن دیاں ٹرائیاں، پر اودھر گجر ویر گیا۔ نمبر گجر دا آ گیا، رانے یاسر مسقط عمان والے دا چھوٹا بھرا استاد برہان لکھن دا شاگرد، ناں منڈے دا رانا باسط، رانے اشرف دا منڈا۔ اوہ 473 منڈے دا پنڈ۔ اگوں نکلیا، ڈکن دیاں ٹرائیاں، عمر گجر نوں ماریا ٹچ، نمبر رانے باسط دا۔ جے سمندری دے وچ کوڈی ہووے تے تاڑی نہ ہووے تے سمندری دی بے عزتی۔ اک واری تاڑی ماریو اپنے شہر دی تاڑی۔ ویری گڈ جی، او ٹک ٹاکرو، راضی آں میں تہاڈے تے۔ ایدھر آ گیا منڈا میدان دے وچ فیر کبڈی کبڈی الاپدا۔ پوری دھن دھن، نمبر ہو گیا زاہد دے کھاتے، نمبر زاہد دے کھاتے۔ آ گیا شاہدا۔ جی ہاں، شاہدا ٹائیگر، تیرا میلہ تے اگے ہو گیا ببر شیرا۔ پر ایدھر ابرار لکھن کہندے افضال بھٹی آلوں، ایس منڈے دا کہندے مان سمان ہو رہیا۔ ایدھر فیصل، فیصل ڈکن دیاں ٹرائیاں۔ آہ دیکھ لے مار منیر سیال منڈے the performance, مار سلیم سیال، رانا کاشف، رانا آصف، اودھر میرا ویر چودھری ریاض گجر۔ آہ دیکھ منڈا، آہ وی دے گجر دا شاگرد جی آ فیصل۔ مارو تاڑی منڈے واسطے یار، مار دیا کرو تاڑی۔ اج پاکستان دا وڈا چینل، پاکستان the brand channel kabaddi دا عشق پوری دنیا چ لائیو دکھا رہیا۔ زندہ باد چودھری طاہر گجر اور چودھری عبدالرحمن گجر، استاد ندیم گجر، عثمان گجر میموریل کبڈی کپ دے اونر، اس چینل دے وی اونر آ۔ آ گیا منڈا، قصائیاں دا نام منڈے دا عبدالرحمن۔ اودھر نواز نکا دبئی توں لائیو جڑیا۔ ایدھر نکلیا فیصل پر ڈکن دیاں ٹرائیاں، نمبر ہو گیا 217 دے کھاتے، نمبر ہو گیا 217 دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی واصف پا کبڈی۔ لؤ کبڈی واصف دی، آ گیا واصف کبڈی پاؤن واسطے۔ آہ گنی دا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا اے کوشش، کردا کی آ، کردا کی آ، پر آہ دیکھو نمبر ہو گیا استاد برہان لکھن، آہ چاچا اسلم لکھن، آہ خویب سندھو آسٹریلیا والیا، آہ دیکھ تیرے گھوڑے بھجدے، آہ دیکھ تیرے گھوڑے بھجدے۔ لؤ اگلی کبڈی پاؤن واسطے اس ویلے منڈا آ گیا کبڈی دے وارے تے۔ آیا منڈا کہندے شاہدا ٹائیگر، چل وی ٹائیگر، ایہہ کاڑے والا منڈا، پر فیصل لگا آ گجرا یارا کر کمال، آ چاچے سرور گجر دیا پتا، مانی گجر دیا ویرا، کر یارا کمال۔ آ کبڈی پاؤن واسطے اوہی منڈا، ایہہ اوہی منڈا جیہدی ویڈیو بڑی وائرل ہوئی سیگی۔ ایہہ استاد برہان لکھن نے جدوں منڈے دے چنڈ ماری سی تاں بلے بلے کرا دتی۔ رانا باسط، آ باسط، آ بی جے دی دھرتی والا شیر، عمر لگا پر نمبر ہو گیا رانے باسط دا۔ ایہہ استاد برہان لکھن دا پوتیا جیہنوں بڑا پیار کردا۔ کبڈی پاؤن واسطے آ گیا اس ویلے منڈا عبدالرحمن قصائی، استاد وحیدہ گجر چک 217 والے دا چھندا شاگرد۔ اودھر مار منیر سیال جی، منڈے دی کبڈی ویکھنی آ۔ چودھری زین کالو جی، آ منڈا لگا چھندا، چھوڑو چھوڑو، ڈبل ٹچ۔ رانا شکیل ریفری کہندا نمبر، نمبر جاپھی دے کھاتے، نمبر استاد برہان لکھن دے کھاتے آ۔ چودھری وسیم ریاڑ بڑا راضی آ اج۔ چودھری ارشد ریاڑ جی، اج کہندے دھن دھن ہوئی آ۔ آ گیا منڈا میدان دے وچ کبڈی کبڈی الاپدا۔ چل وی واصف دی کبڈی۔ اگوں محمد عمر ڈکن دیاں ٹرائیاں۔ چودھری زین کالو، اوہدا منڈا کہندا don't touch me, کیا کر، کیوں چھوتے؟ نمبر رانے واصف دا، نمبر برہان لکھن کبڈی کلب دے کھاتے۔ آ گیا منڈا فیر، آ منڈا کہندے بلے بلے کراؤندا، اوکاڑے دی دھرتی توں کئی میلیاں چوں بیسٹ ہون والا ریڈر، استاد وحیدے گجر دا چھندا شاگرد، شاہدا ٹائیگر، شاہدا ٹائیگر۔ اگوں وسیم خوشی گجر ڈکن دیاں ٹرائیاں، پر شاہدا ٹائیگر کہندا جت کے ہی جانا، جانا نہیں ہار کے۔ نمبر شاہدے ٹائیگر دا، نمبر شاہدے ٹائیگر دے کھاتے۔ اور خوشی گجر نے سٹ محسوس کیتی، اللہ پاک رحمت رکھے، ساڈا ٹاپ the کھڈاری آ۔ میرے جیہڑا کھلے ہتھاں توں پرہیز کریا کرو، مہربانی۔ جی ثقلین اکرم، آ رہیا کوڈی دا سواد۔ ایہہ باقی بندے چھوٹے سائیڈ تے ہو جے، دل دے ڈاکٹر آ، کنے اکٹھے ہوئی جاندے آ بائی۔ ایہہ وسیم گجر استاد برہان دا شاگرد آ، تھوڑی جیہی سٹ محسوس کیتی، اللہ پاک تندرستی دیوے چودھری سرور گجر دے ببر شیر نوں۔ زندہ باد جی۔ اودھر چودھری زین کالو صاحب، چک نمبر 198 گاپے والے، دبئی والے۔ ایہہ تے جدوں وی میں اس علاقے چ آیا نا، چودھری زین کالو صاحب سدا بہار ای پراہنے ہوندے اس علاقے دے۔ ایہناں دے نال چودھری مظہر حسین جٹ 200 گاپے، پھٹے چ گڈے کل ورگی یاری ایہناں ویراں دی۔ بہت بہت تھینکس کہنے ایہناں ویراں دے پیار دا شکریہ۔ اور مہر منیر سیال جی، تہاڈا بہت بہت شکریہ۔ نیمکو والا میرا یار آ گیا ایہہ۔ ہاں جی، بھٹہ 393 مرتضیٰ، یس۔ آ گیا فیر منڈا میدان دے وچ۔ آ گیا برہان لکھن کبڈی کلب ولوں۔ آہ دیکھ منڈا، آہ دیکھ عمر گجر لگا ایدھر، لکھن اودھر گجر۔ جی او ویری گڈ۔ زاہد جٹ دی وسل کے نمبر لکھن دے کھاتے، نمبر ارشد لکھن دے ببر شیر دا۔ آ گیا عبدالرحمن قصائی۔ لو قصائیاں دا پت آ گیا کبڈی پاؤن واسطے۔ اور کہندے کہ گئی جوانی، آیا بڑھاپا، او تن من پے گئیاں پیڑاں، تے پچھلی عمر کم نہ آ، صاف زبان ہریڑاں۔ نمبر ہو گیا ایس ٹائم ریڈر دا۔ لو اگلی کبڈی پاؤن واسطے آ گیا فیر اور راجپوتاں دا پت، ایہہ استاد برہان لکھن دا۔ کہندے آ چھوٹا جیہا سی جدوں پیو نے چھڈ دتا سیگا بئی لکھنا ایہنوں توں ای کڈھنا آ۔ ایس ویلے پوری بلے بلے۔ آہ ویکھ کہ بےبے کریا نہ کر دل چھوٹا، آہ بڑا کجھ کہنا ہلے لوکاں نے۔ آہ فائدہ کی آ دنیا تے آؤن دا، جے موہرے بختاں دے گوڈے ٹیکدے تاں بےبے بہتیاں نوں پین گیاں دندلاں۔ آہ تیرے پت دی چڑھائی ویکھ کے، آہ تیرے پت دی چڑھائی ویکھ کے۔ اوئے آ گیا کبڈی پاؤن واسطے فیر شادا ٹائیگر کاڑی والا منڈا وحیدے گجر دے کول کردا ٹریننگاں، نواز نکا گجر دی۔ آہ ویکھ فیصل، راجپوتاں دا پت، برہان لکھن دا شندا شاگرد، پر نمبر شادا ٹائیگر تے اج دسر کوڈی پاؤندا پیا ببر شیر۔ آ گیا۔ پراہنے دے رانا صاحب تھوڑے جیہے نا آؤٹ سائیڈ ہوئیے آپاں جی نا۔ اج لگدا آہ 4U news HD kabaddi والا وی آ۔ لو you Qasim کمبوہ جی۔ آہ وچ کیہڑا وا؟ عثمان اشرف، آئی لو you, بہت بہت تھینکس جی۔ ایہہ سپورٹس نواں لاہور والے آ، ماشاءاللہ جی۔ چینلاں the package تے نئیں لگا ہونا، مینوں پکا یقین آ۔ انشاءاللہ چوہدری زین کالو بیٹھا، چوہدری مظہر جٹ بیٹھا، منیر سیال بیٹھا، چوہدری ریاض گجر، کاشف راجپوت، رانا آصف۔ آہ آ گیا منڈا عبدالرحمن قصائی، اگوں لگا منڈا ڈکن دیاں پوریاں ٹرائیاں۔ محسن سروئے نوں ماریا ٹچ، پر نمبر قصائی دا۔ اودھر نواز نکا گجر لائیو جڑیا، استاد وحیدہ گجر جی، مٹھو گجر جی، اودھر نکا دبئی توں کبڈی دے عشق چینل نوں بئی لائک کر رہیا، کمنٹ کر رہیا۔ آ گیا، آ گیا رانے یاسر دا بھرا کاشی جٹ۔ کتھے اج؟ اج زیرو نئیں نظر آ رہیا۔ آہ منڈا آ گیا رانا باسط، رانے اشرف دا منڈا، رانے احمد دا بھرا، رانے یاسر دا چھوٹا ویر۔ نمبر 473 والے ببر شیر دا، نمبر استاد برہان لکھن دا۔ ایہہ شاگرد 3 سالاں دا سی جو برہان لکھن نوں دتا، اج 21 سالاں دا ہو کے کھیڈدا۔ اک ہور سی جدوں سائیکلی نال سنمان کیتا سیگا۔ ایتکاں انشاءاللہ اک ہور کھلاڑی آ، اوہنوں وی ایتکاں پلاسٹک دے بوٹ دتے جانے سردی چ، مان سمان۔ شادا ٹائیگر، زاہد پالا، اوہدے چوہدری زین کالو جی۔ منڈا کہندے اج کاڑے والا ویہر گیا، استاد وحیدے گجر دا شیر ویہر گیا۔ آہ آ گیا رانا واصف۔ لو کبڈی رانے واصف دی، چل وی رانا واصف آ گیا کبڈی پاؤن واسطے۔ ایہہ رانے بابر دا شیر آ گیا کبڈی پاؤن واسطے۔ اور رانا کاشف صاحب، آہ مہر منیر سیال دی۔ ایہہ چوہدری زین کالو صاحب، کداں سواد پورا رہیا، راضی بیٹھے آ ساڈے چوہدری زین کالو صاحب اور ساڈے جناب مظہر جٹ صاحب، وڈیاں محبتاں اور بہت شکریہ جی۔ حسنین گجر صاحب 474 والے، شان گجر 474 والے، ایہہ کاشی جٹ دے متر پہنچے آ۔ یس، یہ ہے۔ اوئے، اوہ کی بن گیا، اوہ کی بن گیا؟ زخمی شیر، اوہ زخمی شیر کی کر گیا؟ خوشی گجر، ایہہ گجر نوں پاڑے ملنے پینے آ کہ 21 دے 31 مترا پا دین گے۔ اوہ فیر یاد رکھیں گا، اوہ ٹکرے سی تینوں پت بگانے، اوہ مترا یاد رکھیں گا۔ نمبر یار، نمبر خوشی گجر دا، میں کہنا واقعی زخمی شیر نے بمب کرتے اودھر۔ ایہہ رانا صاحب، ایدھر آ ذرا، مہر منیر سیال صاحب، اوہ لا ذرا، ایدھر آ زخمی شیرا، ایدھر آ ذرا۔ آ جا شہزادیا، مہر منیر سیال دے ایہہ ویر مہر سلیم سیال ہوناں، لا ذرا شیرا۔ لو جی، پوائنٹ دسو ذرا، پوائنٹ کدھر گیا اپنا؟ ویر کیہڑا لکھن ڈیا ہن؟ ایہہ کاشی جٹ، کلب تیری کاشی۔ آہ نفیس بھٹی وی بہت ودھیا کبڈی دا بلارا وی آ، کرکٹ دا بہت ودھیا بلارا۔ اور ایہہ 77 چک جا رہیا 25 تریک نوں انشاءاللہ۔ وقاص بچھی جی، آ رہیا نفیس بھٹی تہاڈے ویراں دے کول۔ علی حسن جی، انشاءاللہ پوریاں گلاں ہون گیاں۔ بہت بہت تھینکس جی۔ لو جی، پوائنٹ سن لو۔ آ جیہڑے کبڈی دے عشق چینل تے لائیو جڑے آ نا، ایدھر سپورٹس نویں لاہور والیا، 4U news HD kabaddi چینل والیا، پوائنٹ 217 دے 9 اور 469 استاد برہان لکھن دے پوائنٹ 11۔ جیہڑا تاڑی نہ مارے، اوہنوں کوڈی دا پتہ ای نہیں، کوڈی کی اے۔ بلے، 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 جیہڑا تاڑی نہ مارے۔ اوہ لگ جے بڈھی دے تھلے، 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 بلے۔ رانا صاحب، آہ نیانے وی ماری جاندے، ایہناں نوں کی مسئلہ؟ ہاں، ایہہ احتیاطاً ڈردے آ۔ ایدھر ہو جا پتر، ایہہ پروہنے آ کہ تہاڈی امی آ؟ سائیڈ تے بہہ جاؤ ذرا۔ کوڈی انشاءاللہ چنگی اے، 217 دا تے 469 دا۔ آہ چٹے سوٹ والا استاد آ نا جیہڑا وحیدہ گجر، ایہدے پنڈ بھادوں چ میلہ لگدا ایتکاں۔ استاد رانا شکیل اذان کبڈی کلب تے بابا جانا وڈے بھیڑ ہون جا رہے آ۔ پہلا انعام 2 لکھ، دوجا انعام 1 لکھ 217 دی دھرتی تے۔ آہ آ گیا شاہدا ٹائیگر کھاڑے والا، آہ وی دیدا شاگرد۔ چھوڑو، چھوڑو، کیا مسئلہ ہے؟ ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ نمبر شاہدے دا، نمبر شاہدے دے کھاتے۔ رانا غفران، آئی لو you. ایدھر رانا معظم نقیب دبئی والا، اوئے۔ رانا توصیف۔ اچھا، آہ یار رانا غفران موٹر سائیکل مکینک اے۔ یس۔ ایہہ رانا معظم نقیب دبئی والا، اوہناں دے بھانجے۔ لو you Ghufran, ایہہ ساڈا شہزادہ اے تاں اوہ وی بہت پیار والا ویر اے اپنا۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر رانا باسط۔ ایہہ رانے باسط دے وی سرمان تگڑے آ۔ آہ دیکھ رانا باسط۔ آ یار اک واری تاڑی تے مار دیو ذرا۔ جی رانا باسط، ایدھر آ باسط، تیرا مان بندا آ۔ ہاں جی، اج آ جا باسط ساڈے۔ آ جا رانا امان اللہ صاحب ہوراں نوں کہندے کہ رانیاں ولوں تیرے واسطے سرمان جان کے تر گیا۔ اور سیف لکھن صاحب، ایدھر مظہر جٹ، چوہدری زین کالو کہندا ساڈیاں تے اکھاں ترسیاں پئیاں، پر رانا اور رانا امر استاد سیف جٹ نے کہندے پورا برہان لکھن نال پیار کیتا ایس میلے لئی۔ استاد سیف سندھو جی، تہاڈا بہت بہت تھینکس۔ آہ آ گیا منڈا رانا واصف 469 والا۔ ویکھ منڈا، اودھر محسن شاہ 24 والیا، منڈے دی کوڈی ویکھ، بلے بلے کراؤندا میدان دے وچ۔ اوہ لگا منڈا ڈکن دیاں ٹرائیاں، رانے بابر دا پتر، اوہ رانے بابر دا شیر اسد، پر نمبر رانے واصف دا، نمبر رانے واصف دے کھاتے۔ آ گیا فیر کھاڑے والا، آ استاد وحیدہ گجر۔ آہ منڈا تے بمب وی تیار کر چھڈیا پوری دھن دھن۔ اودھر استاد رانا شکیل اذان کبڈی کلب دا اونر وی ویلکم کہنے آں۔ رانا زاہد جی ویلکم، رانا رضوان جی بہت بہت تھینکس۔ نمبر شاہدے ٹائیگر دا، نمبر شاہدے ٹائیگر دے کھاتے۔ لو کبڈی لکھن دی۔ اوئے آ گیا مظہر جٹ صاحب، چوہدری زین کالو صاحب۔ لو جی 69 والے تہاڈے پے گئے لگ گئے آ، پر آہ لکھنا کردے کمال۔ آہ فیصل ہے، آہ دیکھ لکھن دے کمال، آہ لکھن، آہ لکھن، آہ لکھن، آہ تاڑی تے مارو پیا لکھنا ذرا۔ ایدھر آ جا، آ جا رانا، آ یار، آ جا ذرا ایدھر۔ ایہہ ساڈے شہزادیاں لا ذرا۔ ابرار ہی آ جی، ابرار ہی انٹریاں، اوہ ہتھ جیہے پھڑا دئیں بھائی۔ کوئی بچہ نہ دبے اوئے۔ چل لے جا، او لے لے، لے لے، لے لے، موج کر، جا موج کر لو، ہم نے تمہیں دل دیا۔ چگ لیندے یارا، خالی بساں چ منگن والے ایتھے کافی آ۔ چگ لو، چگ لو۔ 10-9 دا تے 17 نیانے آ گئے۔ ایدھر آ ذرا، ایہہ رانا صاحب ہوراں نوں، مہر منیر سیال صاحب ہوراں نوں، اودھروں مظہر جٹ اپنے یاراں نوں، چوہدری زین کالو صاحب ہوراں نوں وی لے سرمان۔ او کدھر لے گیا؟ رانا غفران، لو you ویرے، ساڈا وڈا پیار کرن والا بھرا اپنا نکا۔ اور کبڈی رانے باسط دی، چل وی رانا باسط پا دے کبڈی، کہ امبراں تے چاڑھ ساڈی، ہتھیں ڈور چھڈے گا، او پتہ نہیں سی ساڈے نال، او توں انج ویر کڈھے گا۔ ایدھر آ رانا، رانا، اچھا جاپھی دا پوائنٹ۔ ہاں جی، آپاں چینلاں دے وی پیکج لاؤنے آں، کیونکہ ایہہ اکلے پاکستان چ یا انڈیا چ نہیں دکھاؤندے۔ ایہہ کینیڈا، یوکے، بیلجیم، دبئی، سعودیہ، بحرین، یوایساے، مصر، ایران، عراق، پوری دنیا چ جتھے جتھے پنجابی وسدے آ، اوتھے اوتھے چینل چلدے پئے آ۔ ہاں، ایہہ رانا استاد شکیل کتھے کو آیا ہویا؟ استاد رانا شکیل جی۔ کتھے کو استاد رانا شکیل؟ نہیں، نہیں، اڈا بوٹا تے پتہ اے، اوہ اک اڈا بوٹے چل۔ اذان کبڈی کلب دے استاد کتھے کو رانا شکیل صاحب؟ اور رانا زاہد صاحب ہی آ۔ رانا صاحب، تسیں وی آ جاؤ اورے نوں ذرا۔ کیا بات آ۔ استاد رانا شکیل، لے بئی کوڈی دے عشق والیا، آہ کالے سوٹ والا استاد ای، ہائے۔ جیہنے نکے نکے شاگرد لے کے پورے پنجاب چ دھن دھن کرائی آ۔ ہاں۔ استاد رانا شکیل جی۔ دو استاد تاں بابے لے کے دھن دھن کراؤندے آ۔ آہ استاد رانا شکیل، احسان کبڈی کلب، اوہ وی ساڈا استاد وی ایس ویلے تشریف لے گئے۔ سانوں پتا ای نہیں لگیا یار، ایہہ کد تیار ہو گیا۔ لؤ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا عبدالرحمن قصائی۔ چل وی قصائیا لا چھوڈ، کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا آ کوشش۔ اوہ کنی توں نکل کے لاگے منڈا محسن سرویا۔ آیا محسن سرویا، نمبر ہو گیا ایس ویلے فیر ریڈر دے کھاتے۔ لؤ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا فیر۔ اوہ پنڈ والے، جیہنوں جیہنوں کھیڈ چنگی لگی اے، اک واری تاڑی تے مار دے ایس گبھرو دے ناں دی۔ جی او رانا باسط، رانا باسط آ گیا کبڈی دے وارے اتے۔ کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا اے کوشش؟ ہے کہ ٹپ جا بھڑولی اچی چھال مار دوں، او پورے زور نال دوں، او سمیاں دے نالوں پہلاں۔ آہ منڈا کہندے آ۔ ایدھر آ باسط، باسط نوں سدو ایدھر۔ آ جا باسط ایدھر۔ رانا امان اللہ کہندا، آ جا پتر، تیرے پیکے لوائیے۔ رانا باد علی چولٹیا، رانا ساجد، رانا محسن جداں پیکے لواؤندے سی نا، بی جے ایداں ای آ شاہدا ٹائیگر اج کمال کوڈی پائی جاندا یار۔ جیو کھاڑے والیا، اج استاد وحیدے گجر دیاں محنتاں وچوں بولدیاں پئیاں۔ آہ آ گیا منڈا رانا واصف، استاد سیف جی۔ آہ منڈا کہندے 469 والے استاد برہان لکھن دے کلب ولوں۔ چل وی شیرا، پا کبڈی۔ اسد لگا اگوں منڈا تے پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ نمبر ہو گیا۔ اسد، ایدھر آ جا۔ آہ رانے معظم نقیب دا بھانجا کہندا ایدھر آ۔ ایدھر واصف، اینوں آ رانا واصف پتر، رانے معظم نقیب دے بھانجے غفران موٹر سائیکل مکینک آلا۔ آہ آ گیا فیر منڈا۔ لؤ جی، رانے واصف دیاں دو کبڈیاں تے رانے باسط دیاں دو کبڈیاں تے ایہہ رانا کاشف صاحب ولوں 500 روپیہ۔ آ گجرا زخمی شیرا کر دے کچھ ہن زخمی شیرا۔ ایہہ استاد برہان لکھن، رانے غفران نوں لے مان۔ اور استاد برہان لکھن، آ جاپھیاں نوں دس کے ذرا ہو جاؤ تیز۔ آ لو پنڈ والے منڈے نوں ہلے تک کہندے آ جپھا کوئی نہیں لگیا۔ ایہہ آ منڈا رانا باسط، ایہہ رانے اشرف دا پت۔ آؤ، آؤ، چھڈو، رکو، رکو۔ ہاں، ہاں، ہائے، تاڑی مارو، نمبر اے رانے باسط دا کہ انگل کھڑی پئی دسدی آ، ہاں، ددھ چنگیا مجھاں پوریاں دا۔ لے ایدھر آ، اک کبڈی ہو گئی اے ویر تے 500۔ ایدھر نوں تے آ جا یار اک واری۔ آہ جیہڑے ویر ہتھاں چ رانے امان اللہ دے یار پیسے لے کے کھڑے آ۔ آ جا، آ جا، آ جا۔ ایہہ رانا، ایدھر آ۔ آ جا۔ استاد برہان لکھن نوں توں پھڑاؤنا پیا، تیری نیشنل بینک آ استاد۔ ایہہ بھائی سارا کچھ۔ اوئے اوہ کیہڑا منڈا کی کر گیا، کداں کر گیا، کیوں کر گیا، اوہ کیہڑے ویلے کر گیا؟ اوئے آہ کیہڑا رانا چھندا اے؟ اوئے عاصم چھندا لگدا مینوں، جپھیاں تے اوہدے والیاں ای پیندیاں آ۔ پر آہ پالا نکلیا، پالا نکلیا۔ پہلے جا ایدھر رانے غفران والا آ ذرا، ایہہ ساڈے رانے غفران والا۔ زاہد پالا منڈا، ایہدے جو سٹ لگی سی نا، استاد برہان لکھن نے 5 کلو دیسی گھیو اس منڈے نوں دتا۔ میں کہندا پوری دھن دھن کرائی پئی آ۔ آہ رانا واصف، رانے واصف دی پے گئی ریڈ۔ اگے چار جاپھی، دیکھدے کیہڑا منڈا ڈکے گا۔ 30 سکنٹاں دا سماں۔ فیصل گجر نکلیا باہر، استاد وحیدے گجر دا چھندا شاگرد۔ آئے ہائے ہائے، ادھی کو کوڈی تے ماشاءاللہ سمندری چ اگے ای سی تے رہندی کھندی کسر کڈھتی آ سمندری کبڈی کمیٹی نے۔ بہت سارے میچز کرائے آ۔ سارے ویراں دا بہت بہت شکریہ تے بہت زیادہ تعریف کیتی تے کتے ستاں والی سیٹ توں وی ڈر لگدا۔ آہ منڈا آ گیا فیر میدان دے وچ، بلے بلے عبدالرحمن قصائی تے اگوں نکلیا فیصل۔ ڈکن دیاں ٹرائیاں، راجپوتاں دا پتر۔ آہ جیہڑا سٹائل بنایا تے 2 سال قید ای، نمبر رانے فیصل دا۔ اودھر چوہدری زین کالو جی، چوہدری مظہر جٹ جی، اودھر میرا ویر عزت مآب جناب چوہدری واصف جٹ، چوہدری طلحہ جٹ، چوہدری زیب جٹ، 200 والیاں دی ساری سنگت۔ آ گیا رانے یاسر فٹ بالر دا بھرا، آ گیا رانا مان جی، منڈے دی کوڈی دیکھنی اے مار۔ منیر سیال اور چوہدری ریاض گجر، رانا آصف، رانا کاشف جی۔ آہ رانا باسط آ، آہ رانے اشرف دا منڈا، رانے احمد دا بھرا، رانے یاسر دا بھرا، پر نمبر برہان لکھن دے شاگرد دا، نمبر باسط دا۔ آ وی باسط، ایدھر نوں آ اک واری پترا، پیکج لگن گے یار۔ آہ منڈے نے اج کمال کوڈی پائی آ، کاڑے والے منڈے نے، شاہدا ٹائیگر۔ آہ منڈا کہندے کہ دسر کوڈی گیڑی جاندا۔ ہر تگڑے جاپھی نوں چھیڑی جاندا۔ چودھویں کوڈی کوئی جپھا نئیں جی او ساڈا ٹائیگر۔ آہی کاڑے والا وحیدے گجر دا چھندا شاگرد آ گیا کبڈی دے وارے تے۔ آ گیا نومی کمبوہ، آئی لو you 438 بھڑتھاں والا میرا یار۔ آ دیکھ جانی کمبوہ دا بھرا، دو پے گئے دو، پر نمبر رانے واصف دا، نمبر رانے واصف دا۔ ایدھر میرا ویر نعمان نومی کمبوہ 438 بھڑتھاں والا، وزن دے میلیاں دا سٹار سٹاپر۔ ایدھر آ گیا فیر قصائیاں دا منڈا عبدالرحمان قصائی، پنڈ 217۔ اگلیاں ٹیماں کیہڑیاں کیہڑیاں؟ مہر منیر سیال دا، کتھے گیا ببر شیر؟ سلیم سیال، اگلیاں ٹیماں the list پہنچایو جی۔ اور رانا فیصل برہان لکھن دا شاگرد، اور ڈک لیا ای، دھون تے رکھی گاڈر ورگی بانہہ، اوہ کڈھیا ای باہر، نمبر برہان لکھن کلب دا۔ جی او فیصل، جی او فیصل۔ اور کراچی توں اپنا ویر نومی کمبوہ۔ فیصل ایدھر آ، رانا فیصل کتھے آ؟ ایدھر آ سٹیج تے غفران۔ اور نومی کمبوہ، ایہہ ساڈا شہزادہ ویر ایان جٹ کراچی توں ساڈا بھرا لائیو جڑیا ہویا ساڈا۔ انشاءاللہ کراچی دی دھرتی the hero, انشاءاللہ میرا مالک خیر سکھ رکھے۔ کبڈی رانے واصف دی، آ گیا رانا واصف۔ اوئے آ تیسری کبڈی ہو گئی آ، جے مڑ گیا تے ایہدے تے انعام ہویا۔ رانا واصف، او پنڈ والے تاڑی ذرا مارنی آ پت دے ناں دی۔ ایدھر آ رانا، او رانا ایدھر آ جا، چودھری زین کالے ہونا لا، ایہہ چودھری مظہر جٹ آ لا، آ جا ذرا ساڈے، ایہہ بائی مہر سلیم سیال، ایہہ مہر سلیم سیال کراچی والے، آ جا ذرا ایدھر آ شہزادیا۔ ایدھر رانا کاشف صاحب، رانا مان اللہ صاحب، رانا غفران ویر ساڈا۔ آؤ دیکھاں سدائی آؤندا منڈا، تر کے آ جا پاس تے، میں ڈھلا کے ہو گیا توں۔ استاد برہان لکھن، اک چنڈ ایدھر نوں وی ماریا کر، ایدھر نوں ڈھلا ہوندا۔ اور ایدھر فیر کبڈی پاؤن واسطے آ گیا منڈا دیکھ، آہ لال رنگ دی پائی ہوئی آ نکر گبھرو نے۔ آ گیا منڈا ایس ویلے دیکھ کبڈی پاؤن واسطے۔ آہ محسن، ایہہ آہ 500 نئیں لے کے جانا استاد، چنڈ دی ایہنوں اک ہور لوڑ آ۔ مار دے، میں تاں کہندا۔ اگلیاں ٹیماں بائی آؤ۔ آ 500-500 والے نئیں چاہیدے۔ ایہہ اج رانے باسط نے بائی جیہڑی کمال کوڈی گیڑی آ نا، ماشاءاللہ ہن لگدا مینوں وزن ودھا تا۔ استاد برہان لکھن جو ایہنوں کہندا اوداں ای کردا تے منڈا ایہہ جدوں ایہدے چنڈ وج جاندی اے نا رانا صاحب، ایہہ کمال ای کردا آ۔ دیکھیے ویڈیو کبڈی چڑھی ہوئی۔ اوئے آ کیہڑا آ؟ اوئے ہاشم، ایہہ محسن سرویا۔ ایہہ محسن سرویا، استاد صاحب سندھو دا شیر، برہان لکھن دا شاگرد۔ ہاشم نمبر ہو گیا ہاشم محسن دا۔ اوہ پرے شرٹ نہ پکی جھلی جاندا آ، اسیں کیہا کھرے ہاشم لگا آ۔ ہاشم دی ٹور نئیں دکھدی ماشاءاللہ، جداں آ اک نواں پرندہ کی ناں ٹٹیری پھردی ہوندی۔ آ آ گیا منڈا، آ برہان لکھن دا چھندا شاگرد۔ چل وی شیرا پا کبڈی، رانا باسط 469 ولوں منڈا ویکھ اتوں دی لنگھ لنگھ جاندا جی استاد۔ ایہنوں کہندے کہ ٹھوکا پلی وانگ کھڑکن گھڑے جیہڑے استاداں دے گھڑے ہوئے نیں۔ اوہ کسے جماعتوں نئیں فیل ہوندے، قاعدے جنہاں نے جوڑاں نال پڑھے ہوئے نیں۔ نمبر باسط دا۔ ایدھر آ جا باسط۔ استاد، استاد اک لا دے۔ سٹ اک ہور ایہدے اللہ دی سپردے، لگ گیا چنڈاں تے۔ ایہہ گجھ گیا۔ ایدھر پراہنیاں نے پیسیاں دیاں بارشاں کیتیاں، ایدھر منڈا شادا ٹائیگر وی اج کمال کر گیا۔ نمبر شادے ٹائیگر دا، 16ویں کوڈی کوئی جپھا نئیں۔ جی او شادا ٹائیگر، جی او وحیدے گجر دیا شیرا۔ آ گیا واصف راجپوت۔ لو کبڈی واصف راجپوت دی۔ ایہہ استاد برہان لکھن، چاچا اسلم لکھن، چودھری وسیم ریان۔ 1، 2، 3، نمبر ہو گیا۔ ایدھر آ ذرا، ایدھر آ شیرا، بعد چ مار لئیں تھاپی۔ مہر سلیم والے پیسے پھڑ ذرا۔ ایہہ مہر سلیم سیال، مہر منیر سیال، ایہہ ساڈے شہزادے۔ اک کوڈی آ منڈے دی وی پاؤنی آ چینل والیا۔ آہ منڈا بہت رزق دا بیڑا غرق کردا، ایہدی وی اک کوڈی پاؤنی آ۔ آ گیا فیر منڈا عبدالرحمان قصائی، قصائیاں دا پت، بلے بلے کراؤندا۔ اگوں لگا رانا حبیب ڈکن دیاں ٹرائیاں، پر عبدالرحمان قصائی وی کہندا میرا استاد وحیدہ گجر آ، نمبر 217 دا۔ جی ملک ثقلین اکرم، اگلیاں ٹیماں دی۔ کون سی ہیں ٹیمیں؟ ٹیماں کیہڑیاں کیہڑیاں پچھ۔ اور آ گیا کبڈی دے وارے اتے، آ گیا راجپوتاں دا پتر، آ گیا رانا یاسر پھلر فٹبالر دا ویر، اور رانا باسط، رانا باسط، آ رانے باسط نوں کیہڑا منڈا ڈک لین دیاں ٹرائیاں کردا؟ استاد برہان لکھن دا شیر، ایہہ ہو گیا استاد وحید۔ ایہہ فیصل گجر آ، ایہنے کئی میلیاں چ جپھے گیڑے، اج وی پنجواں جپھا لا گیا۔ آہ چٹے سوٹ والے استاد وحیدے گجر کول ٹریننگاں کردا ایہہ منڈا۔ منڈے دا جسم تے دیکھ، وچوں کوڈی جھاتیاں ماردی آ۔ ایدھر فیر منڈا میدان دے وچ پوری دھن دھن کراؤندا پیا۔ اگوں لگا زاہد پالا، اویس تے زاہد پالا، اویس تے زاہد پالا لے گیا کھچ کے۔ بلے بلے، کی ایویں نئیں گراؤنڈاں دی میں خاک پیا چھاندا۔ میدان وچ کوڈی پاؤنی چنگی طرح جاندا۔ نمبر اویس 217 والے دا، نمبر وحیدے دا آ گیا رانا واصف۔ چل وی ببر شیرا، چل وی سوہنیا، پا کبڈی۔ آ گیا استاد برہان لکھن دا شیر، آ گیا سفیان لکھن دا شیر، آ گیا بلال لکھن دا شیر، آ گیا میدان دے وچ رانا واصف۔ آ رانے واصف نوں کیہڑا منڈا ڈک لین دیاں ٹرائیاں کردا؟ پچھے ہٹ، پچھے ہٹ، راجپوت دی مچھ دا سوال آ۔ اچھا یار، جیہنے رانے باسط نوں جپھا کیتا سی نا، پورے میلے چ جپھا تے اکو ای ہویا۔ اوہ ذرا رانا امان اللہ کہندا، ایہنوں سٹیج تے بھیجیو ذرا، اوہدا پیکج لگنا۔ فیصل گجر، ایدھر آ پتر۔ کہندے توں باسط نوں جپھا لایا سی، آ تیرا پیکج لوائیے۔ استاد لے وی مار سلیم سیال، آ منڈا ای۔ مہر سلیم سیال صاحب ولوں کھلی مایا دے جپھے۔ اور اگلیاں ٹیماں برائے مہربانی، اگلیاں ٹیماں ذرا میدان دا رخ کرو برائے مہربانی۔ لے وی آہ ڈھول والے دا وی پیکج لاؤنا۔ اودھر رانا خاور، رانا خاور 484 دا کیپٹن، ویلکم رانا سبحان دی طیب سپاں والیا۔ انشاءاللہ 26 تریک نوں 484 چ میلہ ہو رہیا کوڈی دا۔ ابرار لکھن، سٹیج تے آ۔ اچھا یار ڈھول، اک منٹ۔ ابرار لکھن جی، ایدھر آیو اک واری۔ میرے اج دے چیف گیسٹ، ایہہ استاد برہان لکھن دے یار آ، چوہدری زین کالو صاحب اور چوہدری مظہر جٹ یاد کردے پئے آ۔ پوائنٹ سن لو جی، 16 پوائنٹ 217 دے، 18 پوائنٹ 469 استاد برہان لکھن دے۔ مارو تاڑیاں اک واری۔ ملک نواز، ایدھر آ، آہ استاد نوں فلیکس دکھایو۔ لے بئی، آہ ابرار لکھن آ۔ اچھا بھائی، بڑی مہربانی کر کے اگلیاں ٹیماں آ جاؤ، بہت بہت شکریہ۔ اور انشاءاللہ 469 سمندری اج ایہہ میلہ ہو رہیا تے 26 تریک نوں خاور راجپوت چک نمبر 484 دا کبڈی کپتان اور چوہدری علی USA والا ایتکاں یاراں دا یار آ رہیا میلے تے۔ اور رانا سبحان جی، انشاءاللہ 484 چ 26 تریک نوں انشاءاللہ 4 وجے کبڈی ہوئے گی تگڑی، سارے ویراں نے پڑھنا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ابرار لکھن، آہ تیری آمد دی خوراک دیکھ پترا۔ ایہہ اک سال بعد آیا۔ او یار، پیسے تاں یاراں نے اج کھلے سٹ دتے آ ڈھول والے، اک واری تاڑی نا پنڈ والے مار دے اس منڈے واسطے۔ اور جیو ابرار لکھن، ایہہ پورے سال بعد انٹری کیتی گراؤنڈاں چ، تاں اج بلے بلے کرا گیا، اج بلے بلے کرا گیا کہ محنت کر غریبی چک دی، آ وڈیاں منزلاں پا گیا۔ چل آئی سنیہا شریکاں نوں، آ باپو تیرا کھوٹا سکہ چھا گیا۔ چھا گیا جی، چھا گیا۔ ایہہ منڈے نوں اک دو مسئلے آ، اوہ مسئلے نہ ہون تے منڈا بڑا ماشاءاللہ ایہہ اتلے لیول تے جاوے۔ مسئلے کیہڑے آ؟ اوہ مسئلے لائیو چ دسن والے نئیں گے۔ بہت شکریہ۔ آؤ جی۔ 470 کبڈی کلب دے کولے 2 منٹ آ۔ ٹھیک آ۔ آؤ جی ابرار لکھن جی، ایہہ کوڈی دے عشق تے تے آپاں پوری دنیا چ لائیو آں۔ آؤ جی، بہت بہت تھینکس۔ اچھا جی، ڈھول والیا، اک منٹ، اک چینل دے اگوں سائیڈ تے ہوئیں ببر شیرا، تیرا وی پیکج لگے گا۔ لو جی، میرے نال غلام مرتضیٰ بھٹہ 393 والا، جیہڑا پاکستان دے کوڈی دے میلیاں چ نمکو ویچدا۔ ایتھے کبڈی دے میلیاں چ نمکو ویچدا سپیشل۔ اج میرے نال افضال بھٹی ملیشیا والے ویر ولوں، جیہدا 50,000 نال مان سمان ہوندا پیا اج دے میلے دا۔ بہت ہی ودھیا سٹار کبڈی کھلاڑی چوہدری ارشد لکھن دا ببر شیر، عزت مآب جناب ابرار لکھن صاحب اور چوہدری زین کالو صاحب، چوہدری مظہر جٹ، چوہدری زہیب، چوہدری طلحہ، ساری چوہدری واصف، غفران موٹر سائیکل مکینک، میری ساری سنگت اور غلام مرتضیٰ بھٹہ 393 والا۔ اپنے یار دی اچھی پرفارمنس تے کجھ عوام نوں کہنا چاہندا۔ اودھر میرے ویر سپورٹس نواں لاہور والے، 4U news HD kabaddi, Qasim کمبوہ صاحب اور کبڈی دے عشق، اپنی ذرا گل شیئر کریو ذرا۔ السلام علیکم جی، کی حال چال اے؟ میں تہاڈا بھرا غلام مرتضیٰ نمکو دال فروش۔ تے اج اسیں 469 یس کمانڈو، ساڈا رانا بھرا افضل صاحب، اچھے اناؤنسر، بڑے پیار محبت اے، تے ملک صاحب، ملک نواز تے 12 تشکیل یس کمانڈو UK Canada, زین کالو، LW2، بران بلال کالو، بران لکھن۔ صوبہ پنجاب، ضلع فیصل آباد، تحصیل ٹانڈلہ بھٹے، 393 0341 6132 393۔ چسکے کملی دنیا ریس کردی، 469 یس کمانڈو UK Canada. کملی دنیا ریس کردی، بران لکھن یس کمانڈو۔ مٹیارے دی مٹیاں، تتراں دے پاوے، مچھی دے گوڈے، چبڑاں دے دل۔ آ ٹی لی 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 ڈی لی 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 ڈی لی لی لی۔ ٹھنڈا پانی لڈے اتے پا، سڑ گئی لال بلی آ۔ جدوں سوواں منجی دے نیڑے ہوواں، منجی دے 85 لکھ روپیہ۔ کبڈی عشق آلیو، ددھ پن کے پی لیا کر، عبدالرحمان طاہر بھائی، ددھ پن کے پی لیا کر۔ رانا افضل صاحب، ددھ پن کے پی لیا کر، من نے تے توک نہیں، ساڈی گل بہہ کے نہیں سن لیا کر۔ کبڈی عشق آلیو، جدوں ولی جی اللہ ودے رانا، رانا صاحب، I love you too, I am the ٹھٹے۔ لو جی، 478 والیو، 1 منٹ چ اگر گراؤنڈے نہ آئے تے بے شک استاد برہان لکھن کہندا نہ آیو، اگلی ٹیم نوں میچ دے دینا جیہڑی ٹیم پہنچ گئی آ۔ اچھا، بہت بہت شکریہ۔ میرے نال بہت بہت تھینکس کہنے آں جی۔ زندہ باد ہو عارف ساؤنڈ والیا، لو you. آ جاؤ بھا جی، جٹ صاحب آ جاؤ، 200 والے وی آ جاؤ، 198 والے وی آ جاؤ، دبئی والے زین کالو دے وی آ جاؤ۔ اچھا بھائی، بہت بہت تھینکس۔ میرے بہت ہی ودھیا سپانسر، کبڈی میداناں دے پروموٹر، جنہاں نوں عالمی شہرت ملی آ، ایہہ کینیڈا سری توں کجھ یار میرے نال جڑے آ۔ اندرجیت رومی، بہت شکریہ۔ مہادیو کنسٹرکشن ٹریڈنگ والے، ایہناں دے نال نال جیگ سندھو، جیگ سندھو، جگا سندھو میرا ویر کینیڈا سری توں، ایہناں دے نال چرنجیت ڈگرو سری کینیڈا توں، بہت بہت شکریہ۔ ایہناں دے نال نال عزت مآب جناب جونا بلینا کینیڈا توں اور مقصود علی خان لاہور توں، ایہناں ساری سنگت واسطے سپیشل کہ اوہنوں کوئی منہ نہیں لاؤندا، سچی گل جو کہندا تے بندے دی اوقات دسدا اے سورج چڑھدا لہندا۔ سجنا بندہ بن جا، نہیں تے اک گل چیتے رکھیں، رب بنن دے شوق چ بندہ بندہ وی نہیں رہندا۔ اندرجیت رومی جی، چرنجیت ڈگرو جی، جونا بلینا میرا ویر، مقصود علی خان جی، تہاڈے پیار دا بہت بہت تھینکس۔ اور جگا سندھو رومی پنڈ کینیڈا توں بھائی، بہت بہت دھنواد آ تہاڈا۔ واہگورو مہر رکھے، پرماتما شانتی رکھے۔ لو you, زندہ باد جی۔ اپنی سنگت واسطے سپیشل بہت بہت، لائیو چل رہیا جی ریکارڈنگ۔ عزت مآب جناب چوہدری زین کالو صاحب دبئی والے میرے نال اج برہان لکھن دے ٹورنامنٹ دے مہمان خصوصی۔ 528 جٹیانے دا بندہ کوئی استاد برہان لکھن یاد کردا، پلیز سٹیج تے آؤ۔ بڑی شکریہ ندیم جی، آیو۔ اچھا، زین کالو میرا ویر، 198 گاہپے دبئی والے، مظہر حسین جٹ 200 والا ویر اور چوہدری واصف جٹ 200 توں، طلحہ جٹ تے زہیب جٹ، چوہدری سیف جٹ، ایہہ ساری سنگت واسطے اک سپیشل دوہڑا، اپنے سارے یاراں واسطے بھائی اک سپیشل دوہڑا کہ تن تے کپڑے لیراں وانگوں، تن تے کپڑے لیراں وانگوں، ہویا حال فقیراں وانگوں۔ تن تے کپڑے لیراں وانگوں، ہویا حال فقیراں وانگوں۔ تیرے بھانے کجھ نہیں، بھاویں لوک تے مندے نیں پیراں وانگوں۔ لو you G, love you ساری سنگت دا۔ بہت بہت تھینکس، لو you جی، بہت بہت شکریہ۔ ابرار لکھن جی، لو you. بہت شکریہ جی، بہت بہت تھینکس ایہناں ویراں ولوں۔ میرے واسطے کمنٹری باکس وچ محبت۔ اچھا یار، اگے وی استاد برہان لکھن نے انعام اعلان کرایا، جے ٹیم گراؤنڈے 2 منٹاں چ نہ آئی، جیہڑی ٹیم گراؤنڈے آ گئی، ایہنوں پوائنٹ مل جانے آ بھائی، بعد چ اعتراض نہ کریو۔ 528 جٹیانہ، سردار ندیم ڈوگر، سردار قدیر ڈوگر جی، بڑی مہربانی اے یار۔ اجمل ڈوگر آ جاؤ، کی مسئلہ یار؟ ٹیم لے کے آؤ یار۔ استاد، 1 منٹ ذرا آپاں بولدے آں۔ آپاں شعرو شاعری مینوں پتہ ٹک ٹاکراں نال آپاں بنا کے جاواں گے۔ میرے ویراں دی وجہ توں بھائی، ایہہ جنے وی ملین لگدے پئے آ نا پاکستان چ، مینوں کل وی بندیاں نے بڑے سارے کمنٹ کیتے، یار توں واحد اناؤنسر آ جیہنوں ماشاءاللہ گھنٹے چ 5-5 ملین ویوز آ۔ تے ویراں واسطے اک نویں پوئٹری لکھ کے لے کے آئے آں، تازی آ، کسے میلے تے نئیں بولی۔ اج انشاءاللہ اوہ وی ویراں نوں سناواں گے۔ اک واری بڑی مہربانی کر کے ٹیم میدانے آوے جی، ٹیم۔ بھا جی، ٹیماں آ جاؤ میدانے۔ اور 528 دی ٹیم بھائی جی رابطہ کرو ذرا استاد برہان لکھن نال، استاد برہان لکھن نال 528 دی ٹیم رابطہ کرو۔ اور ٹیم آؤ بھا جی میدانے، ٹیم آؤ بھا جی، انتظار نہ کراؤ برائے مہربانی، ویلے دا ناس نہ کرو، برائے مہربانی ٹیم آؤ جی۔ اور ادھر میرا ویر اویس جٹ، اویس جٹ، ناصر جٹ تے اسد جٹ، تناں دی یاری آ پھٹے چ گڈے کل ورگی۔ ایہناں یاراں واسطے سپیشل کہ تیرے نال کی یاری پے گئی، پچھے دنیا ساری پے گئی۔ پیار تے جٹا تیرے نال کیتا، لوکاں نوں کیہڑی بیماری پے گئی۔ ناصر جی، اسد جی، اویس جی، لو you, تہاڈے پیار دا بہت بہت تھینکس، زندہ باد جی۔ ایہہ کوڈی دے عشق توں لے لیو کلپ، ویڈیو نہ بنایا کرو۔ پاکستان دا ایہہ واحد چینل آ جیہدے ستویں لکھ نوں سبسکرائبر اپڑے۔ تسیں اپنا موبائل لے کے نہ آیا کرو، ایہدے وچوں بھائی کٹ لیا کرو، اپنا کلپ لے لیا کرو۔ کبڈی دا عشق پوری دنیا چ لائیو چل رہیا۔ بہت بہت شکریہ جی 4U news HD kabaddi چینل والیاں دا، سپورٹس نواں لاہور، بہت بہت تھینکس جی۔ طاہر گجر، میچ تے ماشاءاللہ آ وی چنگا ہونا، میں تینوں دس دیواں۔ زندہ باد، بہت بہت تھینکس جی۔ برائے مہربانی بھائی، ٹیماں ذرا میدان دا رخ کرو برائے مہربانی۔ ادھر میرا ویر، بہت ہی شہزادہ ویر، کبڈی دا انمولا کھڈاری، ایہہ شریف کمانڈو 36 چک والے اور مہران مانی اتھرا گھوڑا 36 چک والے اور ساڈا بنیامین راجپوت، ایہہ بنیامین راجپوت، ایہہ ساڈے کبڈی دا چس لے رہے کبڈی عشق دے راہیں، ایہناں دا بہت شکریہ، دھنواد جی۔ بنیامین راجپوت جی، برائے مہربانی ہن چار چار ویراں دیاں ٹولیاں بنا کے جیہڑا میچ شروع کرو۔ اک پاسے 478 مد مقابل دونے ٹیماں دے درمیان۔ آ گیا دھرتی ماں نوں متھا ٹیک کے، سوہنے رب نوں یاد کر کے۔ چل وی ببر شیرا پا دے کبڈی، چل وی چیتیا پا کبڈی، میرے چار جاپھی تیار بر تیار اے۔ اوہ نکلیا کنی تے لگ گیا منڈا دے کردا ٹرائیاں ڈک لین دیاں، پر پوائنٹ ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ ادھر برائے مہربانی جیہڑا بھا جی ہن اک اک منڈا سینڈ کر دیو۔ اور ویلکم جی، ویلکم جی آیاں نوں ست بسم اللہ۔ راجہ وسیم صاحب، راجہ وسیم صاحب، ایہہ ساڈے میچ آفیشل، ویلکم جی راجہ صاحب، جی آیاں نوں ست بسم اللہ، اللہ سلامت رکھے۔ راجہ وسیم، ماشاءاللہ شاگرداں نوں ویسے ہی تعارف آ پورے پاکستان دا۔ ایہہ منڈا بہت ودھیا کمنٹری دے وچ اج کل بمب کڈھی آ رہیا، نفیس بھٹی، 53 ڈھیسیاں توں۔ لو جی، چل وی شیرا پا کبڈی، بلے۔ چل وی چیتیا پا کبڈی، آ گیا عبداللہ پٹھان۔ چل وی پٹھانا، چل وی پٹھانا پا دے کبڈی، چاراں جاپھیاں دے اُتے بولیا ہا دھاوا، کدے سجی کنی، کدے کھبی کنی۔ آہ نکل کے لگ گیا سجی کنی توں منڈا عبداللہ پٹھان نوں، عبداللہ پٹھان نوں۔ کرتے چکے جام، کرتے چکے جام، کرتے چکے جام۔ 30 سیکنڈاں دا ویلا، استاد ماسٹر زاہد جٹ صاحب دی وسل دسے گی کہ پوائنٹ ہن کیہدے کھاتے جڑے گا۔ او جاپھی انج دا چیڑا لگا، جیویں داڑھ نوں کیڑا لگا۔ پوائنٹ ہو گیا جاپ لین دے کھاتے، پوائنٹ ہو گیا جاپ لین دے کھاتے۔ استاد رانا خاور جی ویلکم، 483 پکا کھوہ دی دھرتی توں استاد خاور جی ویلکم، جی آیاں نوں ست بسم اللہ۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا، چل وی ببر شیرا، چاراں جاپھیاں تے بولیا دھاوا، نکل کے لگ گیا 2 نمبر توں انوار لونا، انوار لونا 2 نمبر توں نکل کے لگا ہویا، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اور آ گیا کبڈی دے وارے اُتے، چل وی ببر شیرا، آ گیا لڈو بھٹی، چل وی بھٹیا پا دے کبڈی۔ ہائے برادری کمال کری جاندی، لڈو بھٹی، لڈو بھٹی، بھٹی، بھٹی کمال کردا ہویا ایس میدان دے وچ 469 دی دھرتی تے پورا پھبیا۔ میلہ۔ آ گیا استاد برہان لکھن دا پنڈ۔ آ 469 استاد چاچا اسلم وی ایس ٹائم سواد لے رہیا کبڈی دا۔ چل وی ببر شیرا، ادھر مہر سلیم سیال صاحب وی کبڈی دا سواد لے رہے۔ چل وی ببر شیرا، دیکھ موہرے ہن کیہڑا ڈک لین دیاں ٹرائیاں کردا۔ آ نکل گیا، 2 نمبر توں نکلیا منڈا ایس ٹائم کردا کمال۔ خوشی، ہائے خوشی، کبھی خوشی کبھی غم، کبھی خوشی کبھی غم۔ پوائنٹ ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے اور آ گیا کبڈی پاؤن واسطے عبداللہ پٹھان۔ شکیل تے عتیق ویرے جتھے وی آ، آ بھرا کہندا سٹیج دے کولے آ جاؤ، اگلا میچ کھیڈنا۔ شکیل تے عتیق بھرا جتھے وی آ، ادھر بھرا اوہناں دے کولے آ جاؤ۔ چل وی ببر شیرا، اوہ دیکھ پٹھان نوں، پٹھان نوں، پٹھان نوں۔ ہائے ہائے، نہ مزہ کار میں، جو مزہ نسوار میں ہے، نہ موٹر میں نہ کار میں۔ عبداللہ پٹھان کر گیا اپنی ہک دے جوڑ دے پوائنٹ the وادھا اور آ گیا کبڈی پاؤن میں۔ سوہنا چھانواں شریر منڈے دا، ببر شیر دا سٹائل بہت ودھیا۔ اوہ نکل کے لگ گیا فیر لونا، انوار لونا، انوار لونا لگا سی پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ نچدا ٹپدا نالے نخرے جیہے کردا اور آ گیا کبڈی دے بارے تے بھائی ابرار لکھن جی۔ ہاں جی، یاراں نے کہندے پوری بلے بلے کرا تی، پوری دھن دھن کرا تی آ۔ چاء ہی بڑا سی ویر جی، میدان دے وچ ویکھن دا چاء ہی بڑا سی بھراواں نوں، کیونکہ بڑی دیر ہو گئی سی گراؤنڈ توں ساڈا ویر باہر پھر رہیا سی۔ چاء وکھرے چڑھے آ۔ اج ساڈے بھرا دا پورا مان سنمان کیتا گیا۔ ادھر استاد برہان لکھن میچ دا لوا رہیا سواد۔ ادھر کبڈی اس چینل دے راہیں ایس ٹائم پھکیا ہویا میلہ۔ آؤن لگ گیا راجپوتاں دا پتر رانا عمر، رانا عمر، ہائے رانا عمر کردا کمال۔ دیکھ 30 سیکنڈاں دا ویلا۔ استاد شکیل دی وسل دسے گی ہن پوائنٹ کیہدے کھاتے، کیہدے کھاتے جاندا پوائنٹ۔ گھڑی کردی ٹک ٹک اور استاد رانے شکیل دی وسل دسدی پوائنٹ ہو گیا جاپ لین دے کھاتے، پوائنٹ ہو گیا رانے عمر دے کھاتے۔ ادھر ویلکم جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ رانا شکیل اذان کبڈی کلب دے کوچ، اڈا بوٹے والی چال توں، ویلکم جی، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور رانا زاہد صاحب ساڈے ببر شیر، رانا صاحب ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ رانا رضوان صاحب، ایہہ رانے افضل یاسر دا شاگرد وی اے، ساڈے استاد محترم رانا افضل یاسر، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، اللہ پاک سلامت رکھے رانا صاحب، اللہ پاک اور حسن بلوچ اور اویس جوئیہ صاحب، ماں سلیم سیال صاحب ولوں جی آیاں نوں، ست بسم اللہ۔ بلوچ صاحب اور جوئیہ صاحب ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایہہ ساڈے ویر ماں سلیم سیال صاحب ولوں سواگت۔ لؤ ادھر فیر کبڈی پاؤن واسطے گبھرو آ گیا، منڈے نے پورا سوہنا سریر گھڑیا ہویا۔ اج چودھری شعیب سندھو صاحب، چودھری شعیب سندھو اور ساڈے وی آ پا لئی جپھی منڈے نے، پر تلکدا جاندا منڈا، تلکدا جاندا کہ اکھڑدے پیر جاندے۔ آؤ کردا کمال مان گجر، جی ہاں مان گجر، پر نمبر ہو گیا۔ کل نوں انشاءاللہ تعالیٰ استاد برہان لکھن کہندا بئی آپاں جداں آہ پچھلے سال والا میلہ نہیں سی بھریا، انشاءاللہ ٹاپ دیاں ٹیماں، ٹاپ دے کلب، ٹاپ دے کھڈاری آؤن گے۔ انشاءاللہ سیمی فائنل دنیا دیکھو گی انشاءاللہ تعالیٰ۔ ایہہ میرا رب سوہنا خیر رکھے، کیونکہ دنیا نوں پہلاں ہی پتہ آ بئی ایہہ برہان لکھن جدوں میچ کراؤندا تے دھانگا جما دیندا آ۔ ایڈی کو دنیا نوں پتہ نہیں۔ انوار، ہائے انوار، او نک ٹٹ جو چری دا ٹانڈا۔ اوئے گھٹ کے نا لونیا، مروڑ ویریا۔ اور ماں سلیم سیال، ایہہ 27 تریک نوں کراچی فیر رونقاں لا رہیا ساڈا بھرا، انشاءاللہ رب چڑھدی کلا وچ رکھے۔ بہت وڈی گل آ، اپنے پلیوں خرچہ۔ ہاں جی، اور رانا صاحب انشاءاللہ ایتکی ملک صاحب۔ نہیں، نہیں، رانا صاحب ایتکی انشاءاللہ کراچی دیاں ہواواں لے کے آؤن گے۔ ابے کہاں کر رہے ہو؟ کیوں جواب دے رہے ہو؟ کراچی جانے کا مزہ ہی الگ ہے۔ لیاری دکھائیں گے آپ کو، بلوچی بھی دکھائیں گے، پٹھان بھی دکھائیں گے، سمندر بھی دکھائیں گے، اس میں نہائیں گے۔ ابے کیوں جواب دے رہے ہو؟ کہاں مسئلہ بن گیا تم؟ مہر سیال صاحب، مہر سلیم سیال صاحب کہندے کہ کئی بندیاں نے سر تے پگ بنھی ہوندی، بندہ کہندا پیلے رنگ دی بنھی، چٹے رنگ دی بنھی، ہرے رنگ دی بنھی، پر ساڈے مہر سلیم سیال صاحب نے کبڈی دے رنگ دی پگ بنھی، اللہ پاک سلامت رکھے۔ ہائے۔ جیہڑا کراچی دے وچ لے گیا ساڈی اس پنجاب دی کبڈی نوں۔ مہر سلیم صاحب، کئی عشق پڑھائیاں، راس نہ آئیاں۔ آ غور سنگھ گجر، ہائے، آ 2 نمبر توں نکل۔ آ لؤ جی، پوائنٹ لے کے جاوے رانا عمر لگا، 5000 روپیہ ساڈے ویر ولوں۔ بجا گیا جی اوئے۔ رانا عمر، 5000 آ، 5000، 5000۔ او لگ گیا راجپوت، موہرے ہو گیا گورسی تے رانا، رانا تے گورسی۔ چھوڑو، چھوڑو، چھوڑو۔ پوائنٹ رانے عمر دے کھاتے، پوائنٹ ہو گیا رانے عمر دے کھاتے، پوائنٹ ہو گیا رانے عمر دے کھاتے۔ ہاں جی، آ گیا کبڈی پاؤن واسطے۔ چل وی چیتیا، پا دے کبڈی، چل وی ببر شیرا۔ رانا خاور جی، ایہہ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد جی، ایدھر آؤ، رانا افضل یاسر۔ اور رانا خاور ویر ساڈا اپنے یاراں دے نال اوہ وی بیٹھا ہویا بھرا رانا خاور۔ لو you, love you. اوئے آہ بھرا وی آیا۔ ٹیم ہی ہے نہیں سنیا جنا ساڈا میچ۔ ہاں۔ چلو چنگا، میں ہنے ٹائیاں پوا دینے سیمی فائنل دیاں۔ ہاں، صحیح آ، سویر نوں فیر۔ توں اپنا ہے وی لگ گئے آ۔ چھوڑو، چھوڑو، ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر پٹھاناں دا پت۔ چل وی آ گیا کبڈی دے وارے اتے پٹھاناں دا پت۔ پولے پولے بھب کردا، کدے سجی کنی، کدے کھبی کنی۔ چھیڑ ہاکی نوں چھیڑدا، کڈھ ہاکی نوں کڈھدا پٹھانا۔ اوہ دے کردا کمال، سجی کنی توں نکل کے منڈا ڈک لین دیاں ٹرائیاں۔ پوائنٹ ہو گیا خان صاحب دے کھاتے۔ خان صاحب کہندے، مکا وا، مکا وا، مکا وا، چھوڑو، پیچھے ہو جاؤ۔ اور آ گیا دیکھ تبشر جٹ والا سٹائل منڈے دا، پاکستانی سٹائل منڈے دا دیکھ۔ آ لگ گیا منڈے فیر، ہائے لونا لگا۔ ہاں جی، ہاں جی، چوہان گجر لگا سی، چھوڑو، چھوڑو۔ کیہڑا چوہان گجر؟ مان گجر، مان گجر کر گیا نمبر دا وادھا۔ استاد شہباز کرمسار والا صاحب، خواجہ جی، ویلکم جی آیاں نوں جی، بسم اللہ۔ ایدھر پے گیا لڈو بھٹی دا ریڈ۔ آہ منڈے نوں 30,000 روپیہ مان سمان کیتا۔ اودھر میرے ویر چودھری راحت جی، آہ منڈا دیکھ لو، آہ کرمسر دی دھرتی والے استاد شہباز گجر کول کردا ٹریننگاں لڈو بھٹی۔ بابر، منڈا تے بمب کڈھی آؤندا، اگ گڈی تے بمب ڈرائیور۔ کردا انوکھے کم ڈرائیور۔ آ گیا کہندے چھاڑواں شریرا۔ ہائے، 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 سٹائل تے بڑے دیکھے، پر آہ چکنی کیہڑی دتی اے ببر شیرا۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اور آ گیا استاد بابر جی۔ رانا عدیل پاؤندا پیا، استاد شہباز گجر دا سندھ دا شاگرد۔ چل وی پا ریڈ، تینوں رب دیاں رکھاں۔ اگوں ڈکن دیاں ٹرائیاں پوریاں کردا منڈا۔ پر ایدھر راجپوت ایہنے کہندے اودن میلے تے وی بابر بمب ای کڈھیا دی لیا۔ تیرا اک سٹنگ نال مان سمان کرنا میں میچ توں بعد۔ آہ منڈا آ گیا میدان دے وچ۔ چل وی کوڈی پا، اگوں رانا عمر، استاد شہباز گجر، رانا عمر۔ آہ منڈا کہندے ویہر گیا، ویہر گیا، عمر ویہر گیا جی او راجپوتا۔ پر نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر چھوٹے چیتے دا۔ آ گیا فیر بلے۔ اچھا، 528 تے لالا عبیداللہ کبڈی کلب 66۔ آؤ جی ٹیماں، ٹیماں آؤ۔ آ گیا لڈو بھٹی۔ چل وی بھٹیا، پا دے کبڈی، مورھوں نکل کے لگ گیا منڈا دے کے۔ ٹکر برابر دی، پر پوائنٹ ہو گیا بھٹی دے کھاتے، پوائنٹ ہو گیا لڈو بھٹی دے کھاتے۔ جی او برادری، ایہہ کردا شملہ اچا۔ اور 528 اور لالا جابر کبڈی کلب، مہربانی۔ ٹیماں آ جاؤ بھاجی میدان دے وچ، ٹیماں دونے آ جاؤ میدان دے وچ۔ ٹیماں دی تے ماشاءاللہ ایتھے کہندے لین گڈی لوائی آ۔ ٹیماں بہت آ ماشاءاللہ جی۔ روزے دارو، صبح 6:35 تک میچ چلن گے۔ لے وی ایدھر آ رانا خاور جی، اک واری نالے پوائنٹ شیئر کریو یار، کبڈی دا عشق آلیا۔ ایدھر آئیں، 528 جٹیانہ تے لالا عبیداللہ کبڈی کلب، دوہیں ٹیماں اگے بینتی آ، ٹیماں آؤ میدان دے وچ۔ وسیم راجہ، بہت بہت شکریہ جی تہاڈے پیار دا۔ اودھر کہندے ماشاءاللہ تہاڈا بھتیجا حافظ راجہ زین دھن دھن کرائی جاندا کینیڈا دے وچ۔ اچھا بائی، کبڈی دے لوراں لئی فور you news آلیا، اینوں اک واری وسیم بھائی تھوڑا جیہا سائیڈ تے۔ ایہہ کل دنے استاد برہان لکھن دے رات دا میلہ کر کے نا، کل 4 وجے دنے چک نمبر 484 گ ب سمندری، انشاءاللہ 484 سمندری دے وچ بہت ودھیا کبڈی کپ، رانا خاور کپتان، رانا سبحان وائس کپتان، طیب سپاں والے دے پنڈ۔ انشاءاللہ پوری دھن دھن ہوئے گی۔ سپاں والا، اک آہ وی سپاں والا وا جی۔ ایہہ ملیشیا والے سارے ویر، رانا آصف ملیشیا والا، میرا ویر رانا نعمان ملیشیا والا، رانا ذیشان ملیشیا والا، رانا ساکو ملیشیا والا، اور ایہناں دے نال نال عزت مآب جناب رانا شہباز مسقط عمان والا، رانا شہباز سعودیہ والا اور رانا شہزاد سمندری والا، رانا ندیم ملیشیا والا۔ اور رانا ندیم جکوٹا ملیشیا والا۔ سارے ویر موڈھے نال موڈھا لا کے 484 گابے دے وچ کل انشاءاللہ 20 جولائی 2025، 4 وجے چک 484، تحصیل سمندری، ضلع فیصل آباد۔ میں وی آ رہیا، تسیں وی آؤنا انشاءاللہ۔ رونقاں ودھاؤنیاں رانے خاور دے پنڈ، رانے سبحان دے پنڈ۔ انشاءاللہ پوری دھن دھن ہوئے گی اور اوس میلے تے آہ سپاں والا وی آئے گا، بھاویں سون بھادوں آ، 84 والیاں نے کہیا ایہہ وی آئے گا۔ لو you جی، کل سارے ملیشیا والے ویر آ رہے 20 جولائی نوں۔ لو you, زندہ باد۔ نہیں بولنا تے نہ بولو، سوہنے رب دے حوالے۔ لو جی، اودھر کوڈی، کوڈی، کوڈی پے گئی۔ بہت شکریہ کبڈی دے عشق والے دا۔ اوہ گانا سنیا میں جی فیصل جی۔ اوکے، اوکے، لالا کبڈی کلب 533 سٹی، اودھر میرا ویر فیصل کڈو، آئی لو you یار، بہت سوہنے ماشاءاللہ گبھرو تیار کیتے آ، بہت بہت تھینکس، زندہ باد جی۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا فیر عبداللہ پٹھان، عبداللہ پٹھان، عبداللہ پٹھان دا بولیا دھاوا، اوہدے کنی توں نکل کے منڈا ڈک لین دیاں ٹرائیاں کردا۔ بھائی بابر جی، کمال کردا ہویا منڈا ایس ٹائم، اوہ کمال کردا۔ کہندے بغیر ساز توں تانگا جوڑیا ہویا۔ پوائنٹ استاد شکیل دی وسل دسدی اے، پوائنٹ ہو گیا پٹھان دے کھاتے، پٹھان دے کھاتے۔ اور کبڈی دے وارے اتے ایس ٹائم پجیا ہویا منڈا پولے پولے پھب دھردا ہویا۔ پچھے ہو جا سپاں والیا، پچھے ہو جا۔ اگلی واری کتے استاد برہان لکھن تیرے شہید دے ناں تے نہ ٹورنامنٹ کراؤندا ہووے۔ اودھر استاد چاچا اسلم لکھن ایس ٹائم لے رہیا کبڈی دا سواد، کبڈی دی چس۔ اوہدے وچ کرنٹ ہوندا رانا صاحب، کی مینوں پھڑا چلے جی۔ چل وی ببر شیرا، مورے ہو گیا، اوئے لونا ہو گیا، مورے لونا ہو گیا، پر پچھے ہٹ گیا، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ تیز گڈی، تیز گڈی کردی کمال۔ اوہ آ گیا کبڈی دے وارے تے لڈو بھٹی۔ چل وی لڈو بھٹی، چل وی ببر شیرا کردا کمال، لڈو بھٹی ایس ٹائم کردا ہے کمال۔ اوہ کردا کمال، ہائے چکے جام، چکے جام، ہائے، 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 پچھے ہٹ جا، پچھے ہٹ جا۔ اوہ لڈو بھٹی کردا کمال، کردا کمال۔ اور آ گیا کبڈی پاؤن واسطے، کہندے تبشر جٹ ورگا سٹائل اے منڈے دا۔ چل وی ببر شیرا، چھیڑا کہ نہیں چھیڑدا؟ چاراں ویراں دے اتے بولیا ہویا دھاوا۔ اوہ نکل کے لگ گیا منڈا فیر لونیاں دا پتر، ہائے لونا لگا سی، لونا، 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 پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اور اگلیاں ٹیماں برائے مہربانی ذرا ریڈی ہو جاؤ، اگلیاں ٹیماں برائے مہربانی ذرا ریڈی ہو جاؤ۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا، چل وی ببر شیرا، چل وی چیتیا، کبڈی رانے عدیل دی، کبڈی رانے عدیل دی تے مورے ہو گیا منڈا۔ دیکھ اکو جیہیاں جوانیاں، اکو جیہے جوڑ، 30 سیکنڈاں دا ویلا۔ اوہ دے کردا راجپوت، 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 رانا، ہائے رانا، رانا عدیل، رانا عدیل، پر پوائنٹ ہو گیا جافلینڈ دے کھاتے، پوائنٹ ہو گیا جافلینڈ دے کھاتے، پوائنٹ ہو گیا جافلینڈ دے کھاتے۔ اور کبڈی دے وارے اتے فیر آ گیا، چل وی چھیا پا کبڈی۔ اوہ دیکھ اک کنی تے کہندے عمر، رانا عمر تے دوسری کنی تے دیکھ کردا کمال۔ اوہ لگ گیا فیر راجپوت، لگا رانا عمر، لگا رانا عمر، رانا عمر، رانا عمر کمال کری جاندا۔ ہاں جی، پانی پہنچاؤ استاد برہان لکھن جی، پانی پہنچاؤ ذرا ہن۔ آؤندا بھا جی، آؤندا۔ ایس ٹائم راجپوت لگا ہے، پوائنٹ ہو گیا رانے عمر دے کھاتے، پوائنٹ ہو گیا رانے عمر دے کھاتے۔ اور آ کبڈی پاؤن واسطے تیار بر تیار عبداللہ پٹھان۔ جی رانا صاحب۔ چل وی پٹھانا پا کبڈی، کہ پنڈے وچ کبڈی ہے تے پیراں وچ پھرتی۔ ماں ایہنوں دتی اے دلیریاں دی گڑھتی۔ نمبر عبداللہ پٹھان دا جی۔ استاد شہباز گجر، ایہہ کرمسار والا استاد تے وائرل ای ہو گیا پوری دنیا چ۔ میری ہوا نہ خراب کرو۔ بہت شکریہ جی۔ لو جی، میرے واسطے اج دا پہلا 1000 روپیہ رانا کاشف صاحب ولوں آیا جی۔ بہت بہت تھینکس، زندہ باد جی، لو you, زندہ باد۔ نمبر ہو گیا آہ بھٹی آ، آہ بھٹی نوں کہندے 30,000 ملیا استاد شہباز گجر۔ آہ منڈا ای جیہنوں اوتھے ہوا ای خراب کیتی سی چودھری راحت دے پنڈ۔ ایہہ منڈے نے جپھا وی اوتھے اک نہیں کھادا۔ میں کہندا پوری دھن دھن کراتی آ۔ چل وی ایدھر پا شیرا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ اگے چار جاپھی، بابر جی اک کنی تے وقار لونا، انوار لونا دوئی کنی توں منڈا لگا۔ جی لونیا، لونیا، پیکج لگے گا۔ جداں رانے کاشف نے میرا پیکج لوایا نا، ایسے طرح ہی تہاڈا وی انشاءاللہ لگے گا۔ راجہ وسیم جی، تہاڈے پیار دا بہت بہت تھینکس۔ بہت شکریہ جی، پیار محبت رانا کاشف صاحب ولوں، اودھر ساڈے مہر سلیم سیال صاحب ولوں محبتاں نچھاور کیتیاں جا رہیاں، بہت شکریہ۔ اور کبڈی پاؤن واسطے تیار بر تیار، چل وی ببا شیرا۔ اور بئی کل دے دن دی رپورٹ سن لو، کل انشاءاللہ ودھیا مقابلے ہونے آ، وڈے کھلاڑی پرفارمنس کرن گے کل انشاءاللہ تعالیٰ، بہت تگڑے کھلاڑی اور تگڑے میچ ہونے آ کل ویر جی، سارے اپڑیو انشاءاللہ۔ اور ایس ٹائم عمر بھٹی، اوہ کردا کمال، راجپوتاں دا پتر، رانا عمر، رانا عمر، رانا عمر، رانا عمر کردا کمال، پر پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ چل وی اگلی کبڈی پاؤن واسطے تیار، تیار بر تیار، ہائے لڈو بھٹی۔ قاسم کمبوہ۔ لڈو بھٹی، چل وی ببر شیرا۔ اوہ لڈو بھٹی نوں کیہڑا منڈا ڈک لین دیاں ٹرائیاں کردا، ہائے کنی توں نکلیا منڈا، پر پوائنٹ ہو گیا لڈو بھٹی دے کھاتے۔ نچدا ٹپدا نالے نخرے جیہے کردا، کر گیا پوائنٹ اپنی ہک دے زور تے۔ اور آ گیا کبڈی دے وارے تے شانی۔ چل وی شانی، سوہنا سٹائل آ منڈے دا، سوہنا سٹائل آ، اڑیل گھوڑے والا سٹائل منڈے دا۔ اوہ نکل کے لگ گیا منڈا، ہائے ہائے ہائے۔ اوئے آہ کی لگ گیا؟ اوئے آہ مان گجر لگا سی۔ نہیں، مان گجر تے تگڑا جاپھی آ، ہر میلے چ بمب کڈھدا۔ اودھر استاد رانا شکیل ازان کبڈی کلب والا سواد لے رہیا۔ نمبر ریڈر دے کھاتے، نمبر ہو گیا استاد شہباز گجر کرم سر والے دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی شیرا پا کبڈی۔ چل وی چیتیا پا دے کبڈی۔ رانا افضل یاسر صاحب، ایہہ کہندے مہر سلیم سیال صاحب ولوں ساریاں واسطے اج کھلی مایا دے گپھے آئے آ۔ ایہہ ویر ساڈا کہندے کبڈی نوں بڑی پروموٹ کردا، ساریاں لئی پیار محبت آیا، تہاڈے واسطے، ملک صاحب واسطے، میرے واسطے محبت آئی۔ بہت شکریہ جی مہر سلیم سیال صاحب۔ ایہہ کہندے وڈی پگ کبڈی دی ساڈے ویر نے اپنے سر تے بنھی ہوئی آ۔ مہر سلیم سیال صاحب، بہت شکریہ۔ ایہہ ساڈی پنجاب دی کبڈی نوں کراچی تک ساڈا ببر شیر لے کے اپڑیا۔ بہت شکریہ استاد برہان لکھن دا، گوڑھا متر، یار ویر، اللہ پاک سلامت رکھے استاد برہان لکھن جی۔ ایہہ کہندے اوہ ببر شیر، اوہ کوچ ہے، اللہ سلامت رکھے، جنہے پورا پاکستان کراچی تک کبڈی اپنا سیٹ لے کے کھیڈی ہوئی آ۔ اللہ سلامت رکھے، چڑھدی کلا دے وچ رکھے ایہناں ببر شیراں نوں اور کبڈی دے واسطے کجھ۔ بہت شکریہ استاد ریاض گجر صاحب ولوں 500 روپیہ ساڈے واسطے مان پہنچیا۔ استاد ریاض گجر کراچی والے، اوہناں ولوں وڈے مان محبت دا بہت سارا شکریہ استاد جی، تہاڈے پیار دا۔ تہاڈے تاں ایہی احسان بہت آ وی جیہڑے تسیں کراچی دے وچ بہہ کے ساڈے پنجابیاں نوں پروموٹ کر رہے ہو۔ اور نومی کمبوہ جی، نومی کمبوہ پترا، ایہہ وی کراچی دا شہزادہ۔ میں گیا اودوں، مینوں تاں نہیں ملیا، انشاءاللہ نیکسٹ فیر زندگی رہی تاں ملاقاتاں کراں گے۔ اور بہت ودھیا جی کھڈاری ساڈا 438 پرتھاں والا۔ تاں بھائی اگلا میچ ہن آپاں جیہڑا کرائیے سٹارٹ۔ زندہ باد جی، بہت بہت تھینکس ایدھر چودھری حمزہ گجر صاحب ولوں بہت سارا کمنٹری باکس وچ مان آیا۔ لے وی عبداللہ گورسی، ایدھر آ ذرا میرے کول۔ ببر شیرا، 478 والا ببر شیر عبداللہ گورسی کتھے آ؟ ایدھر آ شیرا۔ ایہہ چودھری حمزہ گجر ولوں ویر دا جی۔ ایہہ تے مینوں پتہ یار، پانی پلاؤ سٹنگ۔ ایدھر آ جی۔ اچھا، کبڈی دے عشق آلیا، ایہہ چودھری حمزہ گجر میرا ویر آ، ایہناں ویراں ولوں اپنے ویر ایہہ منڈا جیہڑا عبداللہ گورسی، کہندے وزن دے میلیاں دا سٹار، ایہدے واسطے 5000 روپیہ مان سمان جاندا پیا۔ آہ لو جی، ایہہ 5000 روپیہ چودھری حمزہ گجر ولوں اور میرے واسطے وی مان آیا، محبت آئی آ۔ اور چودھری حمزہ گجر واسطے ایہی کہنا کہ جیہدے نال وی لائی آ، دل توں لائی آ، کدے وقت گزاری نہیں کیتی۔ سانوں مطلب نال وی مطلب نہیں، مطلب دی یاری نہیں کیتی۔ تے جیہدے نال وی بہہ کے کھا لیا، اوہدے نال غداری نہیں کیتی۔ سر پھریاں نوں گجر مندا ای نہیں، ماڑے نال ماڑی نہیں کیتی۔ چودھری حمزہ گجر جی، بہت بہت تھینکس۔ عبداللہ گورسی جی، لو you. ایہناں ویراں ولوں 5000 روپیہ عبداللہ گورسی واسطے اور میرے واسطے مان محبتاں دا بہت بہت تھینکس۔ زندہ باد جی۔ کمنٹری باکس وچ مان نئیں اپڑیا لگدا، اپڑیا نئیں۔ رولا پائی، تینوں پتا ہی اے۔ سانوں 500 مہاں لبھا۔ ایدھرلے پاسے آ جاؤ، ساڈی تار چھوٹی آ فیصل، ایتھوں آپاں بول لاں گے کچھ نہ کچھ اک واری۔ لو جی، کرمسر دے 27 پوائنٹ اور 25 پوائنٹ چودھری حمزہ گجر سپانسر دے کلب دے 78 والیاں واسطے۔ تاڑی مارو، بہت ہی اچھی پرفارمنس رہی۔ عبداللہ گورسی، توں تے تاڑی مار، تیرا تے نقدی 5000 دا مان سمان ہویا۔ بہت بہت شکریہ۔ لو جی، آہ 78 دا کلب، بہت ہی اچھی پرفارمنس۔ لالا عبیداللہ، ایہہ 533 لالا عبیداللہ کبڈی کلب۔ منڈے تے لالے عبیداللہ کلب دے وچ سارے ہی سٹار آ۔ اور لالے عبیداللہ نے وی بئی ہند، سندھ، پاکستان، انڈیا، کینیڈا، یوکے دے وچ دھماں پائیاں۔ اوہدا ہی کلب آ۔ ایس کلب واسطے اک سپیشل دوہڑا۔ ہاں جی، ایتھے بول دیندے آں نا، میری تار چھوٹی آ ذرا۔ آپاں ویراں تک۔ بہت بہت تھینک جی۔ اوئے اک منٹ جی، نال ہی کوڈی دے عشق تے آپاں چلاں گے۔ بھائی، گروپ جیہا بنا لو، اک گروپ جیہا اکٹھے کرو۔ چھوٹے اگے بہا لو گوڈیاں دے۔ گوڈے، گوڈے لاؤ تھلے۔ ہیلو، ٹھیک آ، آ گئے جی۔ تھوڑے جیہے تسیں ارے نوں آ جاؤ یار، تھوڑے جیہے آ جاؤ بس۔ جی جی۔ اوئے، ایہہ عارف ڈی جے والا کہندا سی فیسلٹیاں ساریاں 30۔ کمبو، ایدھر نوں آ جاؤ یار، ایدھر نوں۔ اچھا، اپنے کلب واسطے سپیشل، لالے عبیداللہ واسطے بئی اک سپیشل دوہڑا کوڈی دے عشق والا، فور you news H D kabaddi چینل والا میرا ویر اور سپورٹس نواں لاہور۔ لالے دے کلب واسطے کہ کوئی آہندا اے بندہ ٹھیک نہیں، کوئی ڈھیر دیوانہ ساڈا اے۔ کوئی آہندا اے بندہ ٹھیک نہیں، کوئی ڈھیر دیوانہ ساڈا اے۔ استاد نسلی نیں، نالے مخلص نیں، جنہاں نال یارانہ ساڈا اے۔ ایتھے شمع وی ساڈی اے لالا جی، ہر اک پروانہ ساڈا اے۔ تیرا ٹائم سی جیہڑا گزر گیا، رکھیں یاد زمانہ ساڈا اے۔ لالا جی، بہت بہت تھینکس جی۔ لالا عبیداللہ کبڈی کلب دی اچھی پرفارمنس تے راجہ وسیم جی، تیرے سارے ویراں نوں، عتیق کمبو جی، تیرے سارے ویراں نوں ڈھیر ودھائیاں۔ لو you, love you جی۔ او لالا، لالا، لالا۔ ہاں، صحیح بن گئی۔ دیکھ لو۔ آئیو۔ آؤ بھائی، آؤ۔ آ جاؤ، آ جاؤ بھائی۔ اچھا، میرا ویر اذان کبڈی کلب دا اک بہت ودھیا سٹار اے، رانا عدیل، اڈا بوٹے والی چال۔ ایہدے واسطے سپیشل کہ تیری اصل حقیقت لبھ گئی اے، تینوں زر دی فقط تلاش اے۔ سارے ملک دے سامنے کر چھڈیا مجبور دا پردہ فاش اے۔ تے میرے تے ذرا کو غربت نے حملہ کیتا، توں نہ کر سکیوں برداشت اے۔ تیرے ورگے سجن دے سانگے توں متراں دی پربھاش اے۔ تیرے ورگے سجن دے سانگے توں متراں دی پربھاش اے۔ رانا عدیل جی، لو you, اذان کبڈی کلب۔ اچھا، کبڈی دے لوراں لئی، کبڈی دے پریمیاں لئی، کبڈی دے عاشقاں لئی اک بہت ودھیا سدا لے کے آئے آں۔ چک نمبر 473 گابے دی دھرتی تے میرا ویر سپورٹس گیلری والا زاہد جٹ، استاد برہان لکھن اور استاد شانی چیتا، ایہہ سارے ویراں دے پنڈ۔ رانا محسن جی، انشاءاللہ گلاں ہون گیاں 9-10 اگست 2025۔ 9-10 اگست 2025، 473 استاد برہان لکھن، 469 والا اپنے ببر شیراں نوں لے کے بہت ودھیا کبڈی کپ ترتیب دے رہیا۔ اور سپورٹس گیلری والا زاہد جٹ، رانا محسن جی، استاد شانی چیتا جی، انشاءاللہ 8، 9، 10 اگست 2025 نوں 473 میلے تے وڈی کوڈی آ، آل اوپن، انشاءاللہ وڈیاں گلاں ہون گیاں۔ اور سارا ٹورنامنٹ سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق ہوئے گا۔ سارے ویراں نوں سدا، ہم ہما کے پڑھنا اور سارا ٹورنامنٹ کبڈی دے عشق چینل تے لائیو دکھایا جائے گا۔ لو you, زندہ باد جی۔ لو جی، پاؤ ٹائیاں، لائیو پاؤنیاں ٹائیاں، ٹائیاں لائیو پاؤنیاں۔ ڈی جے آلیا، اج تے تیرے تے میں کناں تک راضی آں، سواد ای بنھ چھڈیا یار، خدا دا ناں اے، تار نہ میری سٹ جیو۔ جھولی چ سٹ دیو۔ پاؤ جی، ٹائیاں پین لگیاں۔ راجہ وسیم جی، توں بندہ نیک آ۔ اودھر ایہہ ہیرے پنجاب دے گروپ دے وچ جیہڑے بندے ایڈ کیتے آ نا، ایمانداری دی گل آ، کلگیاں آلے بندے آ، پوری دھن دھن کراؤن آلے بندے آ۔ ماڑیاں جیہیاں تانہہ نوں کریو۔ لالا۔ ٹھیک آ۔ لو جی، لالا عبیداللہ کبڈی کلب تے چک نمبر 143۔ انشاءاللہ پہلا کوارٹر فائنل۔ کڈھو جی ٹائی دوجی دا جٹ جی۔ 50 غلام غوث جٹ دا میچ نکلیا 208 نال، دوجا میچ ہوئے گا جی کل۔ ایدھر نوں کریو ماڑا جیہا، سدھیاں کریو۔ ہاں جی، ٹائیاں وی اودھر نوں سدھیاں کری جاؤ۔ کوڈی دے عشق آلے اگے چار کیمرے لے کے پوری دنیا چ وائرل ہوئے آ۔ اللہ پاک نے اینی عزت دتی آ۔ ہور چکو جی، لے ایہدے کول چکا لو، جیہڑیاں پرچیاں چکیاں ایہنوں ای دے دیو، اپنے کسے کم دیاں نہیں، ایہدے ہتھ لگ گئے۔ 481 رانا مدثر کبڈی کلب تے استاد شہباز گجر 373 کرم سر۔ بولیا، تیرا میچ کنا کڈھیے؟ 203 تے استاد برہان لکھن 469۔ لو جی، آہ ٹائیاں نکلیا۔ لے وی فیصل گجر، ہن راضی فیصل کڈو۔ اکھاں دے سامنے پرچیاں پائیاں لائیو تے۔ ایہہ ظاہر جٹ آ، برہان لکھن آ، اکھاں دے سامنے پرچیاں کڈھیاں تے چکیاں وی اوہ سپاں آلے نے آ۔ تے انشاءاللہ کل انشاءاللہ تسیں ساریاں ویراں نے جیہڑے ایتھے نہ پہنچ سکن، اوہ کبڈی دے عشق چینل تے لائیو دیکھ سکدے آ۔ چوہدری طاہر گجر اور عثمان اشرف میرا ویر سپورٹس نواں لاہور اور میرا ویر قاسم کمبوہ، بہت بہت شکریہ۔ 4U news HD kabaddi چینل، ایہدے نال ای اپنے، اچھا، اپنے ویر غلام مرتضیٰ واسطے، بوٹا 393 نمکو آلے واسطے بھائی اک سپیشل۔ آیو استاد جی، کہندے تہانوں نال کھلار کے بولنا سی۔